کرم اے۔ جے منگو گے تھوڑا، تاں وی دیندا رجا اے۔ مینوں تاں ساگر بس اینا پتا اے کہ اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ مینوں تاں ساگر بس اینا پتا اے۔ تاں میرے عرب شریف جیہے چن ورگا، میرے عرب شریف جیہے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا، بلکہ زمانے دے سب شاعراں دا ایڈا سوہنا خیال نہیں ہو سکدا۔ اس تاں ثانی دے اک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکدا، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ تے علی علی پکاردا جگ سارا، علی لے کے رحمت دی چھل آیا، تے مشکل اس دی چن آسان ہو گئی۔ دوارے علی دے جو وی جھل آیا، بوہے علی دے جو وی جھل آیا۔ کہ ذات رب دی جس دا شریک کوئی نہیں، ذات رب دی جس دا شریک کوئی نہیں، تاں کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش مولا تے پہنچ جاوے، آیا مڑ کے دوجا بلال کوئی نہیں۔ تے 70 اٹھاں دی بخشی مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ آل نبی دی مثل جہان اتے، آئی جگ تے دوجی آل کوئی نہیں، آئی جگ تے دوجی آل کوئی نہیں۔ کہ سوچ کھاں بندیا، کی ہوندا ساڈے مندیاں دا، جے رب ہوندا کلے چنگیاں دا، جے رب ہوندا کلے چنگیاں دا۔ لو تساں سارے چنگے ہو، رب تہانوں ہور چنگے ہون دی توفیق دیوے۔ سو میں تہاڈا اپنا متر، تہاڈا بھائی کامران جٹ، کبڈی بلارا لہندے پنجاب، پنڈ 241 چنچل سنگھ والے توں تہاڈی خدمت وچ حاضر۔ اور جو وی میچ دی صورتحال ہوئے گی، آپاں انشاءاللہ پنجابی ورثے دے راہیں تہاڈے نال شیئر کرن دی کوشش ہوئے گی، ایفرٹ ہوئے گی۔ جداں کہ تہانوں پتا، اج 27 مارچ 2026، 63 جی ممیتے دے وچ جو شاندار کبڈی دا کپ ہون جا رہیا ہے، جیہدے وچ پاکستان دیاں چار ٹاپ دیاں کلباں کھیڈ رہیاں ہے۔ اور اچیچے طور تے اس کبڈی کپ دی شروعات کردے آں اللہ تعالیٰ دے پاک نام توں، سچے نام توں، جو ہر چیز دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، رازق ہے۔ اور کروڑاں واری درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام تے، اوہناں دی آل پاک تے، اوہناں دے اصحاب تے۔ اور جداں بھائی جی تہانوں پتا، 63 جی ممیتے دے وچ استاد عرفان فوجی ہونی، چوہدری افتخار پردیشی ہونی، فیصل پردیشی ہونی، حمزہ سندھو ہونی، بھائی جی ساریاں دے سہیوگ دے نال ایہہ کبڈی کپ اج بھائی جی 27 مارچ 2026 دھوڑاں پٹدا ہویا، درشکاں دا وی ٹھاٹھاں ماردا ہویا اکٹھ۔ اور لائیو کوریج واسطے میرا شہزادہ بھائی احمد نواز گجر، سپورٹس نواں لاہور یوٹیوب کبڈی چینل، دوئے پاسے سکندر انصاری، سکندر انصاری پنجابی لہر دے راہیں اک اک پل، اک اک لمحات نوں بھائی جی انشاءاللہ کیمرے دی اکھ دے وچ ریکارڈ کرن گے۔ اور چیچے دا اج دے اس کبڈی کپ دے انٹرنیشنل سینئر کبڈی امپائر جناب استاد غلام محمد گامی، 343 شاہپور بھٹھے والے، کھالا بدل ساڈا برانڈ میچ ریفری، سچ نلکے کھوڑ دی دھرتی، رانا سعید خان 67 جی بستار، اور دوئے پاسے رانا اکرام صاحب ساڈے رسالہ نمبر 12 توں۔ جداں ہن پارس بھائی کہندے ہوندے آ، ساڈے ریفریاں دے وچ سب توں اچے قد کاٹھ والے رانا اکرام صاحب، اور دوئے پاسے ساڈے سیف الرحمان سندھو صاحب۔ بھائی جی ٹیم آ گئی ہے بائی جی کبڈی کلب 67 جی بے۔ یار اک واری تاڑی آؤن دیو ٹکا کے سارے، زوردار تاڑی آؤن دیو پنجابیو سارے۔ محمد عمیر آف ارائیں دبئی۔ پرویز ارائیں محمد عمیر۔ محمد عمیر صاحب دبئی توں، پرویز ارائیں صاحب ساڈے لیاقت پور والے بائی جی اس کبڈی کپ دے راہیں لائیو جڑے ہوئے آ۔ بہت بہت زیادہ شکریہ جی تہاڈا، وڈا دھن واد تہاڈیاں محبتاں دا، تہاڈے ستکار دا، بہت بہت زیادہ شکریہ جی۔ بھائی بشر، بشر بھا جی۔ بھائی بشر، تھوڑی، بشر بھا جی، تھوڑی سیٹنگ کر دئیے۔ بھائی جی، دوئے پاسے ٹیم آ جاوے۔ باڑ ٹیم بھیجن گے علی رضا والا کبڈی کلب چوہدری یامین والا جی، ٹیم لے کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ جس کبڈی کلب دے سپانسر چوہدری اختر حسین دھنوا صاحب، جیہڑے بائی جی مسقط دے وچ بیٹھے ہوئے، اور چوہدری شاہ جہاں والا صاحب باڑ ٹیم بھیجن والے ساڈے دبئی دے وچ بیٹھے ہوئے آ۔ دوئے پاسے بائی جی کبڈی کلب ستار چیمہ سدھار دی ٹیم گراؤنڈ دے وچ، حسنین طیب، کاشی گل، احمد جٹ میدان دے وچ، رانا مرتضیٰ، رانا عمر، لال مسیح، اکبر پٹھان، رائے زید اور بائی جی وقاص بصرہ چوٹی the seat. By جی کبڈی کلب ستار چیمے دی ٹیم میدان دے وچ، جس کلب دے بائی جی پروموٹر حافظ سپورٹس اینڈ ہاؤزری والے ساڈے ملک مزمل صاحب اور جابر دے نال ساڈے پیر سید معظم شاہ گیلانی صاحب، بہت بہت شکریہ جی۔ رانا عاطف خان ساڈا جھوٹا پروموٹر بائی جی، بائی جی کبڈی کلب دا رانا عاطف صاحب اور جناب رانا شہباز احمد خان سبزی منڈی والے جا، بہت بہت شکریہ۔ فیصل بندیشہ جی، لاؤ ڈیوٹی بائی جی۔ فیصل بندیشہ، ڈیوٹی لاؤ بائی جی، اپنے امپائر جیہڑے ہیگے، میچ آپاں سٹارٹ کرائیے۔ آ جاؤ بائی جی، باڑ ٹیم بھیجن گے چوہدری یامین والا صاحب، ملک مزمل صاحب، رانا یونس خان، رانا بشارت خان، پیر سید معظم شاہ گیلانی صاحب، رانا شہباز خان سبزی منڈی والے۔ جناب جی آیاں نوں جی، ست بسم اللہ، دھن بھاگ، کھلیاں باہاں، کھڑے متھے، جی آیاں نوں جی۔ اوئے، اوہ وی گئی لائٹ لگدا۔ لائٹ گئی کہ بھکانا گیا کوئی؟ اوہ کوئی نہیں، اوہ جنریٹر گیا ہن لگدا اوہنوں۔ ساڈے مقدر رانا کرام صاحب کھالا بدل، دو امپائر، تیسرا سیف وچ، چوتھا امپائر کوئی نہیں آؤ وچ۔ بائی سعید ریویو واسطے رکھیا۔ ہاں جی۔ کوئی نہیں، تا گامی پیار واسطے پایا سی۔ بھائی مبشر، تھوڑی سیٹنگ کر دئیے بس، تھوڑی جیہی۔ باز کھول دے، باز کھول دے تھوڑی جیہی بس۔ باقی ودھیا۔ رانا شہباز خان سبزی منڈی والا جھوٹا پروموٹر بائی جی کبڈی کلب دا۔ جی آیاں نوں جی، ست بسم اللہ۔ استاد گامی شاہپور بھٹھے والے اور دوئے پاسے چوہدری افتخار بندیشہ، 63 چیمہ میتاں فیصل بندیشے دے باپو جی، چوہدری فیصل بندیشہ، حمزہ سندھو اور بائی جی ٹوکا اور ساڈے جنے وی 63 میتے دی ساری ٹیم ہے، ساڈے شکیل والے ہونی، صاحب والے ہونی، ساریاں دا اچیچے طور تے دھنواد بائی جی، بہت بہت شکریہ جی۔ اور ساڈے اج دے اس کبڈی کپ دے بائی جی انشاءاللہ جیہڑے موہری آ، تھوڑی دیر توں بعد پج رہے ساڈے گراؤنڈ دے وچ رانا ارشد خان موٹھو والیا۔ بائی جی نام ہی کافی ہے، راجپوت برادری وچ اچا سچا نام ہے رانا ارشد خان موٹھو والیا۔ اپنی سنگت دے نال بائی جی پج رہیا ہے چوہدری عثمان جٹ، ہری سنگھ، چوہدری شان کمبوہ صاحب، ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والے اور چوہدری عامر شہزاد گھمن بائی جی، 64 چیمے والا، تہانوں پتہ اک وڈا نام ہے چوہدری عامر شہزاد گھمن صاحب اور جناب سردار یاسر فہد ڈوگر صاحب، 64 چیمے والے انشاءاللہ پج رہے بائی جی تھوڑی دیر توں بعد۔ جی آیاں نوں جی، دھن بھاگ۔ اور ساڈے پرویز صاحب ساڈے دبئی دے وچ جناب، ست بسم اللہ جی، لائیو جڑے ہوئے آ۔ پرویز ارائیں صاحب لیاقت پور والے، پرویز ارائیں صاحب لیاقت پور والے، بہت بہت شکریہ جی پرویز ارائیں صاحب، تہاڈے ستکار دا، محبتاں دا۔ بائی جی میچ، باڑ چیمے دی ٹیم آ جائے جی۔ چوہدری یامین والا صاحب، ٹیم لے کے آ جائیے بائی جی گراؤنڈ دے وچ۔ چوہدری یامین والا باڑ ٹیم وچ چلن گے، علی رضا والا کبڈی کلب۔ آ جائے بائی جی گراؤنڈ دے وچ، مہربانی تہاڈی، جلدی آ جاؤ گراؤنڈ دے وچ۔ لالا تنویر ساڈا 200 دی سائیاں والے والا کوچ، لالا تنویر صاحب، جی آیاں نوں جی، ست بسم اللہ، کھلیاں باہاں کھڑے متھے۔ لالا تنویر 219 سائیاں والا کوچ کبڈی کلب ساڈے 219 دے۔ آ جاؤ بائی جی، باڑ چیمے چنگے دی ٹیم جیہڑی گراؤنڈ دے وچ آ جائے۔ چوہدری یامین والا صاحب، ٹیم لے کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ چوہدری یامین والا صاحب، ٹیم لے کے آ جائیے جی گراؤنڈ دے وچ، مہربانی کر کے آ جاؤ گراؤنڈ دے وچ، میلے دا ناس نہ کریے۔ احمد نواز گجر ساڈے سپورٹس نویں لاہور والے اور سکندر انصاری پنجابی لہر، چوہدری ناصر ڈھلوں ہونی، اوہناں دی بائی جی چینل دے اتے اک اک پل، اک اک لمحات انشاءاللہ کیمرے دی اکھ دے وچ ریکارڈ ہو رہیا۔ اور دوئے پاسے وقاص بصرہ 51 سیاداں دی دھرتی، اشفاق ڈھلوں دا شیر۔ اور دوئے پاسے بائی جی حسنین طیب ملا پوریا، فوجی عابد۔ اور دوئے پاسے بائی جی کاشی گل، استاد غلام عباس بٹ، پنچ کمال پور دی دھرتی، ہاؤس آف ٹائگر کبڈی کلب دا بائی جی جھوٹا کھڈاری۔ دوئے پاسے اکبر پٹھان، نبیل پالا، ساقی گجر لال مسیح، رائے زید ہونی، رانے مرتضیٰ ہونی۔ چوٹی the seat by جی کبڈی کلب۔ تاں پروموٹر بائی جی آ گئے سٹیج تے، ملک مزمل صاحب اور جناب اردناچاری، اوہناں دے نال ساڈے رانا یونس خان جی اور جناب پیر سید معظم شاہ گیلانی صاحب، رانا شہباز خان سبزی منڈی والے۔ جناب بہت بہت زیادہ شکریہ، وڈا دھنواد جی تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا۔ آ جاؤ بائی جی، 62 چیمبے چننکے دی ٹیم گراؤنڈ دے وچ آ جاوے۔ 62 چیمبے چننکے دی ٹیم گراؤنڈ دے وچ آ جاوے۔ چوہدری حسنین سندھو صاحب اور چوہدری الیان سنگھیڑا صاحب، بہت بہت شکریہ۔ چوہدری الیان سنگھیڑا صاحب اور جناب اوہناں دے نال ساڈے چوہدری حسنین سندھو صاحب اور ساڈا شہزادہ بائی جی چوہدری افتخار بندیشہ 63 بیتے والے، چوہدری افتخار بندیشہ، فیض رسول بندیشے دے باپو جی۔ دھنواد جی تہاڈا وی، جی آیاں نوں، ست بسم اللہ، تہاڈا ستکار۔ اور ساڈے انٹرنیشنل کبڈی امپائر رانا اکرام اور جناب رانا سعید خان، انٹرنیشنل کبڈی امپائر۔ ایہہ بائی جی وڈے مان والی گل ہوندی اے پیر معظم شاہ گیلانی جی، ایہہ وڈے مان والی گل ہوندی اے۔ جدوں آپاں ورلڈ کپ دیکھدے آں، چاہے نیشنل چیمپئن شپ دیکھدے آں، رانا اکرام صاحب تے رانا سعید صاحب ساڈے، ایہہ بائی جی آفیشل ہوندے آ اوہناں کبڈی کپاں دے۔ یار، ایہہ ساڈے علاقے واسطے مان والی گل اے۔ اک واری آپو آپدے ماپیاں دی سونہہ لگے، تاڑی ماریے یار آپاں، بہت وڈے مان والی گل ہوندی اے۔ رانا اکرام صاحب، رانا سعید صاحب، ساڈے ورلڈ کپ تے نیشنل چیمپئن شپ دے جناب کبڈی امپائر، بہت بہت جی شکریہ۔ بائی جی آ جاؤ، اودھروں ٹیم آ جائے گراؤنڈ دے وچ۔ چوہدری یامین والا صاحب، ٹیم لے کے آ جائیے گراؤنڈ دے وچ، مہربانی۔ 62 چیمبے چننکے علی رضا والا کبڈی کلب، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ٹوکیا، ٹوکیا، اج پت کاہلیاں دے وچ اپنے بشر بائی the کافی نقصان ہو گیا۔ کوئی نہیں، رب نے پورا کرنا اے۔ بشر بائی، رب سوہنا تندرستی بخشے، رب سوہنا مہر کرے۔ ایہہ بائی جی لاہ چڑھا زندگی چ آؤندے رہندے آ۔ استاد عرفان فوجی صاحب، 63 چیمبے میتے والے، بہت بہت شکریہ استاد عرفان فوجی صاحب، 63 چیمبے میتے والے۔ اور دوئے پاسے ساڈے رانا عرفان منجھ ہونی، میاں زاد صدیقی صاحب اور جناب شانے منجھ ہونی، ساڈے منجھ پینٹ ہاؤس والے، بہت بہت شکریہ جی، وڈا دھنواد تہاڈا، تہاڈے ستکار دا، تہاڈیاں محبتاں دا بہت زیادہ شکریہ جی۔ چلو جی بائی جی، دوئے پاسے آ جاؤ بائی جی ٹیم، 62 چیمبے چننکے دی ٹیم آ جاؤ گراؤنڈ دے وچ۔ علی رضا والا کبڈی کلب۔ بائی جی چونا لا دیو، 63 میتے دے وچ چونا کون ودھیا لاؤندا؟ چونا لا دیو بائی جی۔ لے بئی ٹیم آ گئی گراؤنڈ دے وچ، علی رضا والا کبڈی کلب، چوہدری یامین والا آ گیا ٹیم لے کے میدان دے وچ۔ موہری لگا ہویا ساڈے سیاول جٹ آ گیا بائی جی میدان دے وچ۔ امجد ہرل، توحید والا آ گیا بائی جی، گلریز والا آ گیا، علی رضا والا، اذان والا بائی جی، کینیڈا دیاں گراؤنڈاں دے وچ دھن دھن کراؤن والا۔ اک واری تاڑی مارو یار سارے اس والے واسطے۔ اذان والا دو وار کینیڈا دیاں گراؤنڈاں دے وچ بیسٹ ہویا بائی جی، پوری دھن دھن کرائی اے، کوکے جڑے آ۔ 62 چیمبے چننکے، چوہدری اختر حسین دھلوا صاحب مسقط والے بہت مان کردے آ۔ توحید والا، اذان والا اور دوئے پاسے بائی جی علی رضا والا اور گلریز والا۔ بائی جی چوٹی the seat, 62 چیمبے چننکے دی دھرتی، علی رضا والا کبڈی کلب گراؤنڈ دے وچ۔ بائی جی چونا لوا دیو، چونا، چونا فیر سہولت پچھے لا دئیے۔ احمر گراؤنڈ دے وچ آ آیا میرے شیر، چونا توں ہی لاؤنا پورے میچ۔ بھج گیا، بھج گئے۔ میں لاؤنا ہن۔ پھڑ منٹ مار، تینوں تاں بھونکن ڈیا، چونا لا۔ بندے پچھانہہ کرا لین تہاڈے آ گئے۔ لو جی بائی جی، ٹیماں دونے گراؤنڈ دے وچ وارم اپ ہوندیاں ہوئیاں۔ آ گئے گبھرو دیس پنجاب دے، اپنے جسے چھنڈ کے، ماہواں پت جوان نے کیتے سو سو صدقے ونڈ کے۔ کتے ودھ ودھ کے ریڈاں پاؤندے، ودھ ودھ کے جپھے لاؤندے، بندہ مارن سر توں کڈھ کے، بندہ مارن سر توں کڈھ کے۔ آ مینوں لگدا 62 چننکے دا مانی لگدا اے۔ مانی، اک واری ہتھ کھڑا کریں، مانی آ۔ اک واری تاڑی مارو یار، منڈا انفٹ ہو کے فیر گراؤنڈاں دے وچ آیا۔ رب سوہنا مہر کرے، رب سوہنا چڑھدی کلا دے وچ رکھے۔ ایہہ مانی جٹ بہت وڈا مل ہویا کبڈی دا۔ 62 جی بئی چننکے دی دھرتی اور دوئے پاسے بائی جی کبڈی کلب عین ودھیا نظارہ ہن جا رہیا کھیڈ کبڈی دا۔ اور درشکاں دا وی کہندے آہ ٹھاٹھاں ماردا اکٹھ اے۔ اج کہندے تریڑ میتے دے وچ بائی جی ٹوٹلی 70 کبڈیاں پین گیاں اور 20-20 کبڈیاں دے اتے واٹر بریک ہوئے گی۔ اوس توں پہلے کوئی کھڈاری جیہڑا پانی نہیں پی سکدا، انتظامیہ ولوں سختی نال اعلان اے۔ اور تیل، بام، گریس، لیکوئڈ کوئی وی چیز کسے کھڈاری، اوہ کھڈاری جیہڑا فیر رسول بدیشا جی کہندے باہر کڈھیا جانا اے، باہر کڈھیا جانا کھڈاری۔ بینتی اے ہتھ بنھ کے آپاں نوٹ کر لئیے، استاد عرفان فوجی جی، سارے کوچاں نوں آپاں ہوندے ہوئے اے۔ اور پہلی ریڈ میدان دے وچ کیہڑا گبھرو پائے گا، کیہدے حصے آؤندی اے، کون ودھ کے کبڈی پائے گا؟ لؤ سامنے کھڈاری بالکل وارم اپ ہوندے ہوئے اے۔ اور سامنے کہندے ملک مزمل صاحب ساڈے رانا شہباز خان سبزی منڈی والے، بہت وڈا دھنواد اے۔ رانا شہباز جی کہندے ہوندے آ کہ کھادھیاں ملائیاں تاہیوں چہرے اتے آئیاں، دیکھو ہین لالیاں۔ آؤ چوڑیاں نیں ہکاں نالے اچے لمے قد جیویں ہون ٹاہلیاں۔ آؤ جم کے پنجاب وچ بھریا جوش سینے گج وج کے۔ آؤ سانھاں دیاں ٹکراں نوں دیکھنا تے بہہ جاؤ لوکو، آؤ لین چھڈ کے۔ آؤ سانھاں دیاں ٹکراں نوں دیکھنا تے بہہ جاؤ لوکو، لین چھڈ کے۔ ایہہ لین جیہڑی بائی جی لگی ہوئی اے، مہربانی کر کے ہتھ بنھ کے بینتی اے، آپاں ایتھوں ضرور پچھے رہنا۔ سر افتخار بدیشا جی، فیر رسول بدیشا جی، جنے مان یوگ آئے آ، ساریاں دا بہت وڈا دھنواد اے۔ اور میدان وچالے کہندے دبئی کبڈی کپ the best stopper Ahmad Gujjar, Ahmad جٹ کہندے اے کے فٹنس سینٹر والا وی اج بائی جی آہ گراؤنڈ دے وچ پوری دھن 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 کروائے گا۔ مہربانی کر کے، ایہہ تہانوں پہلے دسیا گیا اے کہ تیل، بام، گریس، لیکوئڈ کوئی وی چیز کسے کھڈاری دی اگر ثابت ہوندی اے، اوہ کھڈاری گراؤنڈ دے وچوں آؤٹ کر دتا جائے گا۔ مہربانی کر کے ہتھ بنھ کے بینتی اے، رانا سعید خان، رانا اکرام صاحب، کھالہ بدل جی، سیف سندھو صاحب، دلوں دھنواد کردے آ ساڈے۔ ایہہ بائی جی سینئر کبڈی امپائر نیں، بہت وڈا دھنواد۔ فوجی فیصل ولد رانا رشید احمد، کاشی ڈان امجد جٹ بھلوان، کاشف باجوہ عثمان والا۔ اور چیچے طور تے اس کبڈی کپ واسطے وڈے یوگدان فوجی فیصل صاحب اور جنہاں دے باپو جی، فوجی فیصل صاحب دے باپو جی کہندے رانا رشید خان جی، اوہناں ولوں وڈے مان پجے اس کبڈی کپ واسطے۔ چودھری احمد جٹ بھلوان جی اور کاشی ڈان جی اور کہندے چودھری کاشف باجوہ صاحب، چودھری عثمان والا صاحب، جنہاں بائی جی اس کبڈی کپ واسطے وڈے یوگدان دتے آ۔ دلوں ہو کے دھنواد کردے نیں بھراواں دا، جنہاں اس کبڈی کپ واسطے وڈے ستکار پجدا کیتے آ۔ فوجی فیصل صاحب، جناب رانا رشید خان دا شیر پت، چودھری احمد جٹ بھلوان جی اور کہندے کاشی ڈان جی، چودھری کاشف باجوہ صاحب، چودھری عثمان والا صاحب، راؤ قمر صاحب، ریسکیو 112 والے راؤ قمر والا صاحب، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ راؤ قمر صاحب، راؤ قمر صاحب، گراؤنڈ دے وچ آ جائیے آپاں۔ ریسکیو 112 والے ساڈے بائی راؤ قمر صاحب، ضرور گراؤنڈ دے وچ آ جائیے آپاں۔ لؤ سامنے میچ کہندے شروع ہون جا رہیا اے۔ جیہڑے جیہڑے چاہندے کبڈی کپ شروع ہو جاوے، اک وار تاڑی۔ آؤ سنگت خوش اے بائی جی، اک اک کوچ گراؤنڈ دے وچ رہوے گا۔ راؤ قمر صاحب ساڈے ریسکیو 112 والے، دھنواد کردے آں جی۔ جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھڑے متھے جی آیاں نوں آکھدے آ۔ دھنواد جی تہاڈا، وشیش طور تے دھنواد کردے آں۔ پہلی ریڈ بائی جی، 70 کبڈیاں ہونیاں ٹوٹل اور 20 کبڈیاں دے کہندے واٹر بریک ہوئے گی اور اوس توں پہلے کوئی کھڈاری جیہڑا پانی نہیں استعمال کر سکدا۔ اور کوچ مہربانی کر کے بائی جی اک اک ای گراؤنڈ دے وچ رہے گا۔ شکیل والا بھرا، اودھرلی سائیڈ چل جائیے آپاں مہربانی کر کے، کیونکہ ایتھے پرابلم آؤنی اے۔ آپاں اودھرلی سائیڈ چل جائیے۔ پہلی ریڈ میدان دے وچ، ایہہ اکبر پٹھان اے، 241 پنڈ اے۔ آہ باپو دا ناں کہندے گل پٹھان اے، آہ استاد دا ناں کہندے کامران جٹ اے۔ پہلی ریڈ آہ میدان دے وچ پاؤن لئی تیار بر تیار اے۔ آہ سامنے علی رضا بالا کبڈی کلب دے ایہہ چار جھوٹے کھڑے آ ایہہ میدان دے وچ۔ پانی دے دئیے جی اک واری، پانی ضرور دے دئیے۔ بھائی جی، پانی جیہڑا ضرور پی لئیے کھڈاری، 20 کبڈیاں توں بعد پانی دوبارہ لے سکدے آں آپاں، مہربانی کر کے۔ اودھر ٹیم کہندے بائی جی کبڈی کلب اور دوجی سائیڈ تے ٹیم جیہڑی علی رضا والا کبڈی کلب باڑ چننکے۔ آہ جس کلب دے پروموٹر چوہدری اختر حسین دھنوਆ صاحب، اوہ مسقط دے وچ بیٹھے ہوئے آ، اپنے پنڈ دے کھڈاریاں نوں آہ کہندے پروموٹ کردے آ، اوہ پنڈ دے کھڈاریاں تے مان کردے آ۔ میں تاں پہلے کہندا ہندا کہ پڑ وچ لگدے نیں زور چوبراں دے۔ آہ دھنواد ایہناں پروموٹراں دے، آہ دھنواد ایہناں پروموٹراں دے۔ اودھروں پہلی ریڈ، آہ توحید بالا، آہ توحید بالا میدان دے وچ، آہ کالی تتلی کمادوں نکلی، ایہہ اڑدی نوں باز، باز، باز۔ رانا اکرام صاحب دی وسل، انک جیہڑا جاپھیاں دے حصے۔ انک کدھرلے پاسے جی؟ رانا اکرام صاحب ضرور دس دئیے، انک کدھرلے پاسے جڑیا اے۔ ہلکی جیہی سٹ محسوس کیتی اے، رب سوہنا تندرستی بخشے۔ اگے بھائی بھائی آؤندے آ، جدوں ناں لیا سی نا وی گراؤنڈ چ کراس ای کوئی مار دیوے، ساڈا ٹریکٹر خراب آ، ہیں، ایتھے روٹر نئیں وجنا۔ اوہ فیر ساڈا والا صاحب وی کم آیا، 2.5 گھنٹے سر روٹر ماریا تے بھائی بھائی گراؤنڈ چ انج آؤنے مچھیاں ونڈی دیاں۔ چنگا کم پھڑیا یار تسیں بھلا۔ او گلفام، پچھے ہو سارے یار، ایتھے کی رکھیا وا؟ پچھے ہویو یار تھوڑے تھوڑے یار، سویر دا کسے نے پچھیا نئیں سانوں۔ پچھے ہور تھوڑے تھوڑے ہو، کیمرہ پچھے لگا یار، دسدا کجھ نئیں گا۔ اور ویو لے لے، کی کسے نے دسنا یار۔ چاچا، تہاڈے واسطے کرسیاں لائیاں وا، اک باہروں مہمان نئیں اینے سدے۔ آہ لین توں اگے کوئی بندہ نہ آوے یار، تہاڈی مہربانی اے۔ لؤ سامنے فیر علی رضا بالے دی پیندی ہوئی اے کہ ہتھ جوڑ متھا ٹیک، پہلی ریڈ جد پائی ہووے، آہ جپھا پیندا ویکھ تاڑی لوکاں نے وجائی ہووے۔ آہ پہلا پوائنٹ لیا کے جد آن ہندیاں تے کھڑدا اے، آہ فیر دل گبھرو دا اڑ جوں اڑ جوں کردا اے، آہ فیر دل گبھرو دا اڑ جوں اڑ جوں کردا اے۔ آہ لکھاں چ پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ آہ حسنین طیب دی پین جا رہی اے۔ ایہہ فوجی عابد دا چیلا کبڈی پاؤن لئی اگے ول ودھیا ہویا اے۔ ایہہ گندما سریر اے، مورے چار تیار بر تیار اے۔ اک پاسے کہندے بالا لگا ہویا اے۔ ایہہ گلریز بالا ریڈر وی بہت تگڑا اے اور جاپھی وی چوٹی دا منیا جاندا اے۔ آہ طیب حسنین پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ آہ مانی جٹ دی پین جا رہی اے۔ آہ منڈا وی کہندے جٹاں دا پت کبڈی پا رہیا اے۔ چوہدری شاہجہان بالا صاحب، اوہ دبئی بیٹھے، لائیو جڑے ہوئے آ اج دے اس کبڈی کپ دے۔ رانا عمران صاحب سبزی منڈی والے، پر دوجے پاسے ہائے میریا ربا، انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے۔ آہ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ آؤ کاشی گل دی پین جا رہی اے۔ ایہہ استاد غلام عباس بٹ the چیلا کبڈی پا رہیا اے۔ ایہہ پنج کمالپور دی دھرتی، ہاؤس آف ٹائیگر کبڈی کلب، چوہدری سعید اقبال سرگودھیا، چوہدری عامر گل ہونی، پروموٹر ہاؤس آف ٹائر دے، او ملک عبدالرشید صاحب۔ ریفری دی سن کے، ریفری دی سن کے انک جیہڑا بائی جی ریڈر دے حصے۔ کاشی گل پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے حصے۔ چوہدری افتخار بدیشا جی، فیرزل بدیشا جی، ذوالفقار سندھو صاحب ساڈے 47 منصوراں والے، حمزہ سندھو دے باپو جی، آؤ حسنین سندھو دے باپو جی۔ آؤ سامنے ریڈ، آؤ سیاول جٹ دی، ایہہ سدھواں پنڈ والا، ایہہ کبڈی، کبڈی، کبڈی۔ انک ریڈر دے حصے، پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ لؤ سامنے ریڈ گل پٹھان دی، ایہہ گل پٹھان دا پت کبڈی پا رہیا اے۔ ایہہ کہندے چاچے بہت مان کردے آ اس منڈے دی ریڈ تے۔ اور سامنے زان باہلا، آؤ ٹکر، ایہہ باہلیاں دا پت اے، ایہہ زان باہلا میرے مترو۔ انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے جڑدا ہویا اے، پوائنٹ the وادھا کر گیا اے۔ اگلی ریڈ امجد ہرل دی پیندی ہوئی اے۔ ایہہ مانے جٹ لدھیانیاں دا چیلا اے۔ آؤ انٹرنیشنل کبڈی کھڈاری ایہہ آ میدان دے وچ اے۔ انک ریڈر دے حصے جڑ گیا۔ پوائنٹ the وادھا کر گیا امجد ہرل اپنی ٹیم دے حصے، لکھاں چ پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی ریڈ وڈے بائی، آؤ حسنین طیب دی پیندی ہوئی اے کہ مڑکو مڑکی ہو گیا ہن تاں زور چوبراں دا۔ آؤ کنڈا وی نہیں چبھدا جسم کٹھور چوبراں دا۔ آؤ چڑھدی عمرے گرم خون، للکارے تاں وجدے۔ آؤ راجے کھیلے مرد میدانوں، آؤ ڈر کے، ڈر کے، ڈر کے نہیں بھجدے۔ انک ریڈر دے حصے جڑ گیا جی، بائی جی کبڈی کلب دے حصے پوائنٹ the وادھا کردا ہویا اے ملک مزمل صاحب۔ آؤ سامنے ریڈ علی رضا باہلے دی پیندی ہوئی اے۔ ایہہ جٹاں دا پت کبڈی پا رہیا اے، چوہدری یامین باہلے دا پت کبڈی پا رہیا میرے مترو۔ ایہہ سامنے چاراں دے وچوں ایہہ ٹھاہ ٹھاہ ہوندی اے، آہ مل مڑدے آ، ایہہ آہ۔ انک ریڈر دے حصے ہو گیا اے۔ علی رضا باہلا کبڈی کلب دے حصے پوائنٹ the وادھا ہو گیا۔ لکھاں چ پوائنٹ the وادھا کردا ہویا منڈا اپنی ٹیم دے حصے۔ کھالا بدل بھرا، جیہڑی پرابلم ہیگی آپاں ضرور حل کر لئیے، مہربانی کر کے ہتھ بنھ کے بینتی اے۔ لؤ سامنے ریڈ، آؤ اس سمیں میدان دے وچ کہندے آہ منڈا کہندے ہاؤس ٹائر کبڈی کلب دا رانا محسن خان جی، اوہ تہاڈی کلب والا منڈا کبڈی پا رہیا اے۔ ایہہ سامنے، سامنے، سامنے۔ انک ریڈر دے حصے جڑ گیا اے، انک دا وادھا کر گیا اے منڈا اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ او مانی جٹ دی پین جا رہی اے۔ آہ منڈا وی کہندے جٹاں دا پت کبڈی پا رہیا اے۔ باہڑ جی بے جنن کے پنڈ اے، پولے پولے پب دھردا ہویا کہ جتھے ماہیا پب دھردا اے، اوتھے اگدا سروں دا بوٹا، تے محلاں نوں میں اگ لاؤنی اے۔ آؤ کلی کلی یار دی سورگ دا جھوٹا۔ ایہہ مانی جٹ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ ایہہ ساقی گجر نے ٹکرن دی ٹرائی کیتی اے، بہت وڈا دھنواد اے۔ اگلی ریڈ اکبر پٹھان دی پیندی ہوئی اے۔ اکبر پٹھان، چھوٹی عمر اے، آؤ کم وڈے اے۔ آؤ اس سمیں میدان دے وچ کبڈی، کبڈی لواؤندا ہویا۔ اور سامنے آ کہندے منڈا وی چوٹی دا جاپھی اے۔ ایہہ باہڑ جنن کے دی دھرتی۔ ایہہ ٹکر، ٹکر، ٹکر۔ آؤ، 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 سوا، سوا۔ ایہہ تھاپیاں وجدیاں، ایہہ تھاپیاں اکے ہوئے نے ماریاں۔ آؤ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ آؤ سیاول جٹ دی پے گئی اے۔ اتریاں کلباں بائی جی، گراؤنڈ دے وچ آ جائیے کٹ کر کے۔ کاشی سندھو کبڈی کلب اور بریاڑ کبڈی کلب نویں لاہور دی ٹیم we ground دے وچ آ جاوے۔ ریفری، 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 ریفری دا فیصلہ اٹل ہووے گا، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول ہووے گا۔ رانا شہباز خان جی، تہاڈے جاپھی نے چوٹی دا جپھا لایا اے۔ اودھروں کہندے احمد جٹ بھرا دبئی والا جنے جپھے لاوے، رانے محسن خان 68 والے ولوں اوہنے 5-5 ہزار، 5-5 ہزار دتے جانے آ۔ ہاں بئی عدیل مہر جی، آؤ ٹیم ضرور گراؤنڈ دے وچ سد لئیے۔ اور سامنے انکر ریڈر دے حصے، آؤ حسنین جاپھیاں دے حصے، توحید بالا کہندے لکھاں چ پوائنٹ the وادھا کر گیا اپنی ٹیم دے حصے۔ آؤ ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ اگلی ریڈ امجد ہرل ایہہ میدان دے وچ کبڈی پا رہیا اے۔ ایہہ ساقی گجر، ایہہ گجرا جپھا لایا تے تیرا، آؤ تیرا جپھا وی آ انکر ریڈر دے حصے۔ انکر ریڈر دے حصے جڑ گیا، پوائنٹ the وادھا کر گیا۔ اگلی ریڈ کاشی گل دی پیندی ہوئی اے۔ پنج کمالپور دی دھرتی میرے مترو، ایہہ منڈے مچھ پھٹ گبھرو نیں سوہنے۔ ایہہ پنج کمالپور دے، ایہہ کہندے کاشی گل کبڈی پا رہیا میدان دے وچ۔ اور سامنے چار سرکاری سکولاں دے۔ تھم، تھم، تھم۔ انکر ریڈر دے حصے، کاشی گل لکھاں دے پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ گلریز بھرا اگلے پاسے ٹچ ای نہیں ہویا، انکر ریڈر دا ہو گیا اے۔ اگلی ریڈ علی رضا بالے دی پیندی اے کہ ٹھنڈ وچ ہوندے نہیں او علاج سٹاں دے، how پنڈ توں کینیڈا تک بولدے ریکارڈ جٹاں دے۔ ایہہ 62 جنت دی دھرتی، چوہدری اختر حسین دھنوਆ صاحب اے، چوہدری شاہجہان والا جی اس کلب دے وڈے پروموٹر اے۔ اگلی ریڈ اکبر پٹھان دی پیندی ہوئی اے۔ اذان بالا کھڑا اے، آؤ توحید بالا۔ سارا پنڈ دوالے ہویا پھردا۔ انکر ریڈر دے حصے ہو گیا اے۔ بائی جی کبڈی کلب دے حصے، آؤ لکھاں چ پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ اور ودھیا نظارہ چلدا کھیڈ کبڈی دا۔ آؤ سجیا پھبیا کھیڈ میدان۔ اگلی ریڈ آؤ مانی جٹ دی پین جا رہی اے۔ آہ منڈا کہندے انفٹ ہو کے فیر گراؤنڈاں دے وچ واپسی ہوئی اے۔ آؤ رب سوہنا مہر کرے۔ مانی جٹ دی کبڈی، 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 کبڈی۔ آؤ بسرا، بسرا کہندا ساڈا چلدا اے دھکا سی تاں کردے۔ آؤ ساڈا چلدا اے دھکا سی تاں کردے۔ آؤ دھکا دے کے باہر کڈھیا اے۔ آؤ لکھاں دے پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے، پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ واٹر بریک ہوئی اے پہلی، پانی ضرور پجدا کر دئیے۔ میں کداں کہواں ہن؟ اوہنوں آکھو ہر کوڈی دا انعام تینوں ہے۔ 1000 ہووے، 2000 ہووے، 5000، جنا آکھو گے دے دیاں گے۔ جپھے لان والا بنے۔ ہاں، فیر تے کراں گے۔ پیر رسول پردیسیا، پوائنٹ اک واری سانجھے کر دئیے، پہلی واٹر بریک ہو گئی اے۔ لو جی بائی جی، 10 پوائنٹ جیہڑے بائی جی کبڈی کلب استاد جی بستار دی ٹیم دے اے اور 10.5 پوائنٹ کہندے علی رضا والا کبڈی کلب دے۔ تاڑی بندی تے اک واری ٹکا کے آؤن دئیے۔ رانا عاطف صاحب، اے جی گڈز ٹرانسپورٹ کمپنی والے وڈے پروموٹر اے بائی جی کبڈی کلب دے، دلوں دھنواد کردے۔ رانا عاطف صاحب کسے مجبوری کارن نہیں پج سکے، پر پیار اپنے کھڈاریاں دے نال پوری مان سیوا کردے آ۔ رانا عاطف صاحب دا وی بہت وڈا دھنواد آ میرے مترو۔ اودھروں کہندے پنجابی لہر والا کہندا درشک لائیو وی عین کہندا چوٹی تے جڑے ہوئے آ۔ واٹر بریک توں بعد اگلی ریڈ حسنین طیب دی پین جا رہی اے۔ ایہہ پٹاں دے نال پٹ نیں کھیہندے، آؤ ڈولیاں نوں یارو ہتھ نہیں پیندے، پر کیہڑے پنڈ دا گبھرو سوہنا، ایہہ انگلاں کر کر او لوکی، لوکی، لوکی کہندے۔ ایہہ توحید بالا لگا اے، انکر ریڈر دے حصے جڑ گیا اے، پوائنٹ the وادھا کر گیا اے۔ احمد جٹ بھرا، تیرے ہر جپھے تے 5-5 ہزار رانے محسن خان ولوں دتا جائے گا۔ اگلی ریڈ آؤ سیاول سدھواں والے دی پیندی ہوئی اے اور سامنے چاروں تیار بر تیار اے۔ چونہہ دے وچوں دیکھنا اے کون ودھ کے ڈکدا اے۔ جٹ ویہڑیا کھڑا اے، آؤ جاندا ای شاہ کر کے، ایہہ سوہنا آ تاں کر کے۔ آؤ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ بہت وڈا دھن واد جی رانا محسن جی۔ آؤ سامنے ریڈ، آؤ کاشی گل وی پے گئی میدان دے وچ۔ آؤ کھلار لئیاں باہاں، پر سامنے ٹکر، ہائے او میریا ربا۔ آؤ ٹکر، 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 ٹکر۔ ایہہ کاشی گل اے، استاد غلام عباس بٹ the چیلا آیا اے۔ کاشی ایدھر آ جا، ایدھر آ جا کاشی، تیرے واسطے وڈے ستکار، وڈی سیوا اے رانے محسن بھرا ولوں۔ اودھروں رانا شہباز جی، بہت وڈا دھن واد اے۔ آؤ سامنے کبڈی، کبڈی امجد ہرل دی پیندی ہوئی اے۔ ساقی گجر، کجھ نہ کجھ کرنا پینا اے۔ انک جیہڑا ریڈر دے حصے جڑ گیا اے۔ علی رضا والا کبڈی کلب دے حصے لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ استاد عرفان فوجی، چوہدری افتخار بدیشہ، فیض رسول بدیشہ، رانا ارشد خان موٹھو والیا۔ ایہہ بائی جی اوہ پروموٹر آ ہر کبڈی کپ دے۔ آؤ فیض رسول بدیشے دے نال موڈھے نال موڈھا جوڑ کے کھڑدے آ رانا ارشد خان موٹھو والیا۔ اور کہندے چوہدری عامر شہزاد گھمن، گھمن، گھمن۔ آؤ چوہڑ جیمبے والے، آؤ سردار یاسر خان ڈوگر، اوہناں دا وی بہت وڈا دھن دھن واد اے۔ بائی جپھے دا نظارہ آیا تے تاڑی کھل کے ماردی اے پنجابیو سارے۔ ایہہ جپھا بہت اوکھا ہوندا اے، جیہڑا اگے کھڑ کے ڈکنے والی گل ہوندی اے، ایہہ برلا برلا ای کردا اے۔ اور سامنے ریڈ علی رضا والے دی، آہدے پیر تے بدلہ لے لیا، او پیر تے بدلہ لے لیا۔ او کاشف جینگو جی، 21۔ وکاس ڈھالڑ، ایہہ 47 منصوراں والا منڈا اے۔ لا تگڑا جپھا۔ بائی جی کبڈی کلب دے حصے لکھاں دے پوائنٹ the وادھا کر گیا اے۔ اگلی ریڈ حسنین طیب دی پیندی ہوئی اے۔ اج آؤ تریڑ میتے دی دھرتی، آؤ کھڈاری وی چوٹی چوٹی دے آئے ہوئے اے۔ اودھروں کہندے فوجی عابد دا شیر لکھاں دے پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ مانی جٹ دی پیندی ہوئی اے کہ شکرے جیہی آکاں تے شیراں جیہی ٹور نی۔ آؤ سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ آؤ دیکھ لشکارا ذرا ڈولیاں دے پٹاں دا، کھیڈن کبڈی دے گا پت جٹاں دا۔ ڈبل ٹچ کہ کھونڈی ہے گیند نہ ہاکی نہ بلا، ساڈی ہے کھیڈ کبڈی کلے نوں کلا، ساڈی ہے کھیڈ کبڈی کلے نوں کلا۔ اودھروں کہندے اگلی ریڈ، ایہہ ہاؤس آف ٹائر ٹائیگر کبڈی کلب والا منڈا اے، ایہہ کاشی گل کبڈی پا رہیا اے میدان دے وچ۔ کبڈی، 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 کبڈی۔ اور سامنے، سامنے، سامنے ٹکر ایان بالے دے نال ہو چکی اے کہ موہرے کھڑ کے، حوصلہ کر کے، آؤ بھوتریا ساہن سنگاں توں پھڑ کے، آؤ ٹھبی لا کے کسے کسے نوں بل آؤندا، آؤ ڈیگن دا، آؤ راجے کھیلے، آؤ دیکھ نظارہ۔ بائی کسے دا کجھ دین نوں دل کرے تے پابندی کوئی نہیں ہیگی۔ آپاں تہانوں دس سکدے آں، ایہہ جڈی تگڑی سٹاپ اے ایان والے دی، ایہہ ٹک ٹاک دی جان کڈھن والی اے۔ جدوں کلپ کٹ کٹ کے پیندے آ، فیر کھڈاریاں نوں آؤ محبتاں سانجھیاں ہوندیاں۔ اگلی ریڈ، ایہہ سیاول جٹ سدھواں پنڈ والا اے، ایہہ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ حسنین طیب دی پین جا رہی اے۔ ایہہ ملاپور دی دھرتی، ایہہ فوجی عابد دا چیلا کبڈی پا رہیا میدان دے وچ۔ موہرے چار کھڑے آ، ایہہ چاروں تیار بر تیار کھڑے آ۔ ایہہ چونہہ دے وچوں دیکھنا اے کون، کون، کون میدان دے وچ ڈکنے دی ٹرائی کردا اے۔ انک ریڈر دے حصے، انک بائی جی کبڈی کلب دے حصے۔ بائی جی مہربانی کر کے اتلیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے۔ چوہدری علی حسن چٹھہ صاحب اور وقار حسین بریاڑ ہوناں دی کلب گراؤنڈ دے وچ آ جاوے۔ دوئے پاسے کاشی سدھو بھرا ٹیم لے کے آ جاوے گراؤنڈ دے وچ۔ ایہہ ساقی، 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 ایہہ منڈا گجراں دا اے۔ ایہہ باہلے مان نال کہندا اے کہ بائی جی، اسیں گجراں دے پوتے آں۔ آہ انک کہندے امجد ہرلا اپنی ٹیم دے حصے جوڑ گیا اے۔ اگلی ریڈ اکبر پٹھان دی پیندی ہوئی اے، اکبر پٹھان دی کبڈی پیندی ہوئی اے۔ اودھروں کہندے رانا عاطف بھرا وی لائیو جڑیا ہویا اے۔ ایہہ گلریز باہلا، ایہہ دوناں پاسے ریڈر، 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 ریڈر۔ انک ریڈر دے حصے، پوائنٹ the وادھا کر گیا۔ اگلی ریڈ علی رضا باہلے دی پیندی ہوئی اے۔ ایہہ چودھری یامین باہلے دی اکھ دا تارا اے۔ ایہہ کبڈی پاؤن لئی اگے ول ودھیا ہویا اے۔ ایہہ دو سگے بھرا کبڈی کھیڈدے آ۔ ایہہ دوجے پاسے آہ بسرا سیاداں والا اے، ایہہ سیاداں والا اے، ایہہ سیاداں والا اے۔ ایہہ ٹھا، ٹھا، انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے۔ آہ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا۔ چودھری بلال رندھاوا صاحب، بہت وڈا دھن واد تہاڈیاں محبتاں، تہاڈے ستکار دا۔ اگلی ریڈ آہ کاشی گل دی پے رہی اے کمال پوریے دی۔ اذان باہلا کردا ہویا، ٹرائی، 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 ٹرائی۔ ماری جد چھال لا کے زور پٹا نال اکھ دی چمک، اقبال جیہا ہو گیا۔ کاشی گل بھرا آ کے اپنا انعام لے رہی اے۔ رانا محسن خان جی، بہت وڈا دھن واد اے۔ چودھری بلال رندھاوا صاحب، بہت زیادہ شکریہ جی، وڈے دھن واد تہاڈے ستکار دا۔ بائی جی کبڈی کلب دے انک جیہڑے 17، علی رضا باہلا کبڈی کلب دے 18.5۔ اک واری 1.5 انک دا فرق اے کہ بتھ تاں سجنا بتھ ہوندی اے، بھاویں ہووے بال برابر، بھاویں ہووے بال برابر۔ آہ شہباز گجر جی، گل ٹکانے لگی ہوئی اے۔ رانا عمران صاحب، رانا عمران صاحب کتھے او؟ رانا عمران صاحب سبزی منڈی والے۔ رانا عمران صاحب سبزی منڈی والے، راؤ قمر بھرا تہانوں سدا، ایدھر آ جائیے۔ رانا شہباز خان سبزی منڈی والے جناب، بہت زیادہ شکریہ تہاڈیاں محبتاں دا، تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا بہت زیادہ شکریہ۔ اودھروں کہندے رانا محسن خان ٹھاٹھ والے، اوہناں دا وی بہت وڈا دھن واد اے۔ اور اچیچے طور تے چودھری بلال رندھاوا، ہر کبڈی کپ دا جھوٹا منیا جاندا اے۔ چودھری بلال رندھاوا جی، بہت وڈا دھن واد تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا، حوصلہ افزائی دا۔ بہت بہت زیادہ شکریہ چودھری بلال رندھاوا صاحب۔ 63 مہیتے دے وچ اک بہت وڈا نام اے چودھری افتخار بدیشا جی، فیض رسول بدیشا جی، رانا عمران صاحب سبزی منڈی والے، چودھری شاہجہاں والا صاحب دبئی والے، اوہناں نے پہلے دسیا سی اج رانے عمران صاحب نوں بھیجنا اے۔ اج کہندے اوہ ٹیم وی چک دی کھیڈنی اے، اج للکارے وجنے آ، اج چیکاں وجنیاں، اج کہندے 63 مہیتے دے وچ عین اک اتہاس لکھیا جانا اے، اک اتہاس لکھیا جانا اے۔ رانا عمران صاحب سبزی منڈی والے، چودھری شاہجہاں والا صاحب، بہت وڈا دھن واد اے تہاڈے ستکار دا۔ بائی جی، جیہنوں جیہنوں اج دا کبڈی کپ ودھیا لگ رہیا، اک واری تاڑی ٹکا کے مار دئیے پنجابیو سارے۔ سنگت خوش اے کہ تاڑی وجدیاں توں ہی پتہ لگ جاندا ایہہ لوکاں دے من لگیاں دا۔ ایتھے دنیا پوجدی یودھیاں نوں، کوئی نام نہیں لیندا بھجیاں دا، کوئی نام نہیں لیندا بھجیاں دا۔ اور اچیچے طور تے فیض رسول بدیشا بھرا جیہڑے اس کبڈی کپ واسطے وڈے مان پُجدا کیتے اے۔ فوجی فیصل جی، جنہاں دے باپو جی کہندے رانا رشید خان جی اے، دلوں دھن واد کردے اوہناں دا۔ چودھری احمد جٹ بھلوان جی دا وشیش طور تے دھن واد اے۔ کاشی ڈاؤن جی، چودھری کاشف باجوہ صاحب، چودھری عثمان والا صاحب، اج دے اس کبڈی کپ واسطے وڈی سانجھ اے، وڈی سانجھ اے۔ دلوں دعاواں نیں اور رب سوہنا ہمیشہ چڑھدی کلا دے وچ رکھے۔ اور کہندے بائی جی پیار نال، پیار نال۔ لؤ سامنے ریڈ کہندے، آؤ سیاول دی پیندی ہوئی اے۔ ایہہ سدھواں پنڈ والا منڈا کبڈی پا رہیا اے۔ اور سامنے، سامنے، سامنے انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے جڑ گیا اے۔ پوائنٹ دا وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ حسنین طیب دی پیندی ہوئی اے۔ ایہہ 52 ملا پور پنڈ اے۔ لالا تنویر جی، ایہہ فوجی عابد دا چیلا کبڈی پا رہیا اے۔ اودھروں کہندے فوجی فیصل صاحب، جناب رانا رشید خان دا شیر پت، چودھری احمد جٹ جی، کاشی ڈاؤن جی، چودھری کاشف باجوہ صاحب، چودھری سمان والا جی۔ او پڑاکے، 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 ہائے او میریا ربا! انک ریڈر دے حصے۔ چودھری اکرم جٹ سیول جی، چودھری اکرم جٹ سیول جی، نام ہی کافی اے۔ تریڈ میتے دی دھرتی، ایہہ فیض رسول دے چاچا جی اے، چودھری اکرم جٹ سیول جی۔ دلوں دعاواں نیں، رب سوہنا تہانوں ہمیشہ چڑھدی کلا دے وچ رکھے۔ پر رانا اکرام صاحب دی وسل، انک، انک ریڈر دے حصے، ریڈر دے حصے جڑیا ہویا اے۔ رانا چودھری اکرم سیول صاحب دا دلوں دھنواد کردے آں۔ اگلی ریڈ اکبر پٹھان دی، اکبر پٹھان دی کبڈی پیندی ہوئی اے ایہہ میدان دے وچ۔ کبڈی، کبڈی، کبڈی۔ ایہہ ٹکر وی وڈی اے۔ ایہہ اکبر پٹھان۔ آؤ یان بالا، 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 بالا۔ کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، پر لوکی جاندے نہیں، اسیں کھونگھے آں پرانے بلیے۔ رانا عمران صاحب کتھے او؟ رانا عمران خان سبزی منڈی والے، دلوں دھنواد کردے آں۔ چودھری شاہجہان بالا صاحب دبئی والے۔ آؤ سامنے ریڈ امجد ہرل دی پیندی ہوئی اے۔ بسرا اک پاسے، منڈا جٹاں دا لگا اے۔ احمد جٹ، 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 جٹ دی گراری۔ لؤ سامنے ریڈ کاشی گل دی پے گئی میدان دے وچ۔ ایہہ پنج کمال پور دی دھرتی والا میرے مترو، ایہہ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ ایہہ سامنے چار اے علی رضا بالا کبڈی کلب دے۔ ایہہ چونہہ دے وچوں دیکھنا اے کون ودھ کے ڈکدا اے۔ ایہہ توحید بالا، ایہہ توحید بالا میرے مترو، چودھری یامین بالے دا شیر میدان دے وچ۔ اور لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے، اور ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ بائی جی، اتلیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے مہربانی کر کے، اتلیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے مہربانی کر کے۔ لؤ سامنے ریڈ پیندی ہوئی میدان دے وچ۔ لکھاں دے پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ لؤ سامنے ریڈ پیندی ہوئی اس سمیں میدان دے وچ۔ آ کہندے آؤ حسنین طیب کبڈی پا رہیا اے، اور سامنے اک پاسے آؤ کینیڈا دیاں گراؤنڈاں the best جاپھی اے، اور دوئے پاسے ایہہ ٹکر وڈی اے۔ انک ریڈر دے حصے جڑ گیا۔ حسنین طیب پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ آؤ سیاول جٹ دی۔ آہ منڈے نے وی سرے سرے دیاں ریڈاں پائیاں۔ ایہہ کرار سگھیڑے دا شاگرد اے۔ ایہہ 53 سدھواں پنڈ اے۔ ملک نعیم دا یار اے جو کبڈی پا رہیا میدان دے وچ۔ ایہہ راؤ زید اے، ایہہ راؤ زید میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا ہویا اے۔ کہندا پاسے ہٹ کے بہہ جا نی پھل جھڑیے، اج جٹ دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ آؤ جٹ دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ استاد عرفان فوجی صاحب، دلوں دھنواد۔ چودھری افتخار بدیشا جی، فیض رسول بدیشا جی، چودھری ذوالفقار سندھو صاحب، ایہہ 47 منصوراں والے۔ ایہہ انک ریڈر دے حصے۔ اکبر پٹھان لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ مانی جٹ دی پے گئی میدان دے وچ۔ آہ منڈا وی کہندے جٹاں دا، ایہہ چوٹی دا کھڈاری منیا جاندا اے۔ باہڑ چننکے دی دھرتی، چودھری یامین بالا، ایہہ گرو منیا جاندا اے۔ رانا اکرام صاحب دی وسل، ڈبل ٹچ، انک ریڈر دے حصے۔ پوائنٹ the وادھا کردا ہویا اے منڈا اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ آؤ کاشی گل دی پیندی ہوئی اے۔ کاشی گل کمالپوریا، استاد غلام عباس بٹ the آؤ چیلا کبڈی پا رہیا اے۔ اذان بالا، ایہہ آ ٹکر تے آ ٹکر، آؤ کتے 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 جھلدا۔ ایہہ پڑاکے پیندے ہوئے، او للکارے وجدے ہوئے۔ ایہہ تھاپیاں وجدیاں، تھاپیاں وجدیاں۔ مہربانی کر کے بھرا جی، ہتھ بنھ کے بینتی، اگلیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے۔ پیر رسول پردیسیا، ڈاکٹر آصف گل صاحب 54 ڈھوٹیاں والے پہلے میچ توں سانوں ٹکرے آ، لیکن مینوں لگدا کتے لک کے بیٹھے آ۔ ڈاکٹر صاحب ایدھر آ جاؤ، ایتھے آؤ سٹیج تے۔ ڈاکٹر آصف گل صاحب، ایہہ اوہ ساڈے پیار والے جی آ۔ ایہہ پیر رسول پردیسیا جی کلا 63 میچاں نہیں، ہن جتھے جتھے ایہناں دا تعلق اے، جتھے جتھے ایہناں نوں پیار کرن والے آ، اوتھے اوتھے جا کے لوکاں دی سیوا کردے آ۔ ہن میرا خیال اے رانا قیصر صاحب، ڈاکٹر آصف گل صاحب چینچل والا وی پکا ای ہو گیا اے۔ 63 میچاں وی، چینچل سنگھ والا وی، اور پاکستان دے وکھ وکھ شہراں دے وچ جا کے جیہڑے اپنیاں محبتاں سانجھیاں کردے آ۔ رب سوہنا ہمیشہ چڑھدی کلا دے وچ رکھے، رب سوہنا مہر کرے۔ ڈاکٹر آصف گل صاحب 54 چیمے ڈھوٹیاں والے، ملک مزمل صاحب، جناب چیئرمین رانا یونس خان جی اور پیر سید معظم شاہ گیلانی صاحب، رانا بشارت خان جی، دلوں دھنواد کردے جی۔ بائی جی کبڈی کلب دے سپانسر اے۔ لؤ سامنے انک ریڈر دے حصے، بائی جی کبڈی کلب دے حصے۔ اگلی ریڈ امجد ہرل دی پیندی ہوئی اے۔ ایہہ وقاص بسرا، اور کہندے منڈا بلیاں دے وچ ہسدا اے، تیرے بلاں دے شرارت۔ وڈے ستکار پجدا ہویا اے، وڈی سیوا، وڈیاں محبتاں، دلوں دھنواد۔ اودھر کہندے پٹھانا پھس گیا ٹریکٹر کھوبھے چ۔ ایہہ توحید والا کون ودھ کے ڈکدا اے، کیہڑا کردا ٹرائی؟ ایہہ ساقی گجر اے، رانے سعید خان دا چیلا اے، لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ، اگلی ریڈ اس سمیں میدان دے وچ کاشی گل دی پے گئی اے۔ اذان والیا، آپاں ایہنوں ریڈاں تے ای رکھیے تے فیر ای گل ودھیا اے۔ رب سوہنا مہر کرے، فٹ ہو جاوے۔ رانا عمران صاحب، آپاں ریڈاں ای پواؤنیاں ایہدے کول۔ گلریز بالا جیہڑا اے، اوہدے کول ریڈاں ای پواؤنیاں آپاں، اوہی ودھیا گل اے۔ آہ میدان دے وچ اے کہ ایدھر کھڈا، اودھر کھڈا، او وچ وچالے پھس گیا گڈا۔ او راجے کہلے دی گل من لے، موڈھا آ کے لا دے ربا۔ انک بائی جی، علی رضا والا کبڈی کلب، چوہدری شاہ جہان والا صاحب دبئی والے، دلوں دھنواد اے جناب۔ وڈے ستکار، وڈی سیوا اے، 5000 دے وڈے مان پجدا کیتے اے چوہدری شاہ جہان والا صاحب دبئی والے۔ انک ریڈر دا ہو گیا جی، انک سیاول جٹ سدھواں پنڈ والا اپنی ٹیم دے حصے جوڑ گیا اے۔ اگلی ریڈ ایہہ رانے عمر دی پیندی اے، رانا عاطف خان، رانا عمر، انک ریڈر دا جی۔ کھالے بدل بھرا دی وسل اے۔ واٹر بریک، واٹر بریک ہوئی اے جی، لاسٹ واٹر بریک اے۔ شکیل والا بھرا، ٹیماں آپاں ضرور سد لئیے گراؤنڈ دے وچ۔ کاشی سندھو کبڈی کلب باڑ چیمے اور دوئے پاسے کہندے بریاڑ کبڈی کلب نویں لاہور دی ٹیم we ground دے وچ آ جاوے مہربانی کر کے۔ لاسٹ واٹر بریک اے۔ ریڈ پیندی ہوئی اے۔ علی رضا والے دی، والے دی کبڈی اے۔ ایہہ گجراں دا منڈا ساقی گجر اے۔ بہت ودھیا لیگ پکڑ بنائی اے، پر اک ریڈر ٹیم دے حصے۔ چودھری شاہ جہاں والا صاحب دبئی والے، اوہناں ولوں 5000 دے وڈے مان پجدا ہویا اے۔ رانا عمران صاحب، بہت وڈا دھن واد اے تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا، تہاڈے پیار دا۔ دلوں دعاواں نیں، رب سوہنا ہمیشہ چڑھدی کلا دے وچ رکھے۔ اگلی ریڈ، ایہہ ملاں پوریا، ملاں پوریا۔ ایہہ پٹاکے پیندے اے، آؤ للکارے وجدے اے۔ انک ریڈر دے حصے، آؤ حسنین طیب لکھاں چ پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ اور سامنے چاروں تیار اے کہ پیر پٹن گبھرو، آؤ دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ طاقتاں دی، نالے ہیگی، ہیگی وڈے وڈے دل دی۔ دیشیا آہ سرا اے، آہ سرا اے۔ ایہہ نمبراں دا فرق پچھے ول نوں جاندا ہویا اے۔ انک ریڈر دے حصے، پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ آ گئی اکبر پٹھان دی میدان دے وچ۔ ایہہ پٹھان گل دا منڈا، ایہہ گل پٹھان دا پت کبڈی پا رہیا اے۔ ایہہ سامنے توحید والا، ایہہ انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے۔ اور کہندے حافظ سپورٹس والیاں ولوں بیسٹ ریڈر تے بیسٹ سٹاپر واسطے جیہڑیاں کٹاں سنمان وچ دتیاں جان گیاں۔ بہت وڈا دھن دھنواد اے۔ ایہہ ساقی گجر اے۔ انک جیہڑا ریڈر دے حصے، امجد ہرل لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے، اپنی کردے اے۔ پر کھالیا بدلا، ایہہ وڈا بائی چھیڑ لیا، ایہہ وڈا بائی چھیڑ لیا۔ آہ سوال اے۔ اک واری تاڑی ہون دی اے پنجابیو ٹکا کے سارے۔ بھائی، او سارے یار تھلے آ جاؤ، پتہ کی؟ اگلی ریڈ علی رضا والا دی پے گئی اے۔ چودھری یامین والا، چودھری شاہجہاں والا دبئی والا، اوہدا بھتیج کبڈی پا رہیا اے۔ رانا عمران صاحب سبزی منڈی والے۔ انک دے وچ آ جائیے۔ کاشی سندھو کبڈی کلب اور دوجی سائیڈ کہندے بریار کبڈی کلب۔ آہ کہندے زان والا، لا تگڑا جپھا، پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے اور ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا، سجیا پھبیا کھیڈ میدان۔ اگلی ریڈ لاؤ مانی جٹ، جٹ دی، جٹ دی، جٹ دی۔ ایہہ جٹ نوں جٹ لگا ہویا، ایہہ جٹ نوں جٹ لگا ہویا۔ جد گھٹدا لوہا لوہے نوں، آؤ بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ آؤ راجے کھلے حوصلے دی جت ہوندی، مل پیندا نئیں، پیندا نئیں پھوکے للکاریاں دا۔ انک جیہڑا بائی جی کبڈی کلب دے حصے، لکھاں چ پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ آؤ رانے عمر دی پے گئی اے۔ ایہہ رانے عمر دی کبڈی پیندی ہوئی اے۔ سامنے چاروں تیار بر تیار اے۔ اک پاسے آؤ توحید والا اے۔ ایہہ انک ریڈر دے حصے، بائی جی کبڈی کلب دے حصے، رانا عاطف خان جی۔ ٹرانسپورٹ کمپنی والے دلوں دھنواد آ، لائیو نظارے تکدے ہوئے آ۔ ایہہ احمد جٹ دبئی والا، انک امجد ہرل اپنی ٹیم دے حصے۔ لؤ سامنے ریڈ کہندے کاشی گل دی پیندی اے۔ رانا محسن خان ٹھاٹھ والے وڈے پروموٹر، دلوں دھنواد اے۔ اور کہندے ریڈ کاشی گل دی، ایان بالا، ایہہ ٹکر وڈی، وڈی، وڈی۔ اور لگدے ہوئے للکارے، وجدیاں ہوئیاں چیکاں، پیندے، پیندے پٹاکے۔ انک ریڈر دا اے، بائی جی کبڈی کلب دے حصے۔ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا چودھری صاحب جٹ جی، چودھری صاحب جٹ صاحب، دلوں دھن واد جی تہاڈا، تہاڈیاں محبتاں نوں سلام اے۔ ایہہ چودھری صاحب جٹ اوہ اے جیہڑا ہر کبڈی کپ دے وڈے مان سیوا کردا اے۔ ایہہ منڈا راجپوتاں دا اے، رانا علی۔ اور دوجے پاسے ساقی گجر، گجر، گجر۔ آؤ پٹاکے، پٹاکے، پٹاکے۔ ایہہ باہروں باہر ای ہو گیا، اوہنے کہیا ایدھروں ساڈا پنڈ لاگے اے۔ میچ سماپت ہو گیا بائی جی، پوائنٹ آپاں ضرور سانجھے کر دئیے۔ میچ بائی جی سماپت ہو گیا اے۔ 33 پوائنٹ جیہڑے بائی جی کبڈی کلب 67 چیمبے، علی رضا والا کبڈی کلب 62 چننیے دے پوائنٹ جیہڑے 37.5 اے۔ اک واری تاڑی ٹکا کے آؤن دی اے پنجابیو سارے۔ ایہہ مبارکباد اے چودھری یامین والا جی، رانا عمران صاحب، چودھری شاہ جہاں والا جی، ایہہ مبارکباد اے، ٹیم تہاڈی جیہڑی فائنل چ پج گئی اے۔ چودھری اختر حسین دھنوਆ صاحب اے، اور کہندے راؤ قمر صاحب، ریسکیو 112 والے ساڈے بھرا آئے ہوئے آ، ایہناں دا وی دلوں دھن واد کردے آ۔ بائی جی، اتلیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے، اتلیاں ٹیماں دونے گراؤنڈ دے وچ آ جائیے مہربانی کر کے۔ کاشی سندھو کبڈی کلب تے 338 بریاڑ کبڈی کلب، دونے ٹیماں مہربانی کر کے جلدی گراؤنڈ دے وچ آ جائیے بھرا بن کے۔ لو جی، اج دے ساڈے اس کبڈی کپ دے مکھ مہمان، علاقے دے وچ اک سر کڈھواں نام، علاقے دے موہری چودھری الیان سنگھیڑا صاحب اے۔ دلوں ہو کے دھن واد اے۔ چودھری حسنین سدھو صاحب، چودھری الیان سنگھیڑا صاحب، چودھری شفاق ڈھلوں صاحب، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں بانہاں، کھڑے متھے جی آیاں نوں آکھدے آ۔ مہربانی کر کے بائی جی، ٹیماں دونے گراؤنڈ دے وچ آ جائیے آپاں۔ ٹیماں دونے گراؤنڈ دے وچ آ جائیے۔ بریاڑ کبڈی کلب 338 نواں لاہور اور دوجی سائیڈ تے ٹیم کہندے کاشی سندھو، ساڈا بھرا ٹیم لے کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ رانا شہباز خان جی سبزی منڈی والے، بہت وڈا دھن واد اے تہاڈے مان دا، تہاڈی سیوا دا، تہاڈے ستکار دا۔ چودھری بلال رندھاوا صاحب، چودھری بلال رندھاوا جی، بہت وڈا دھن واد تہاڈیاں محبتاں دا، تہاڈے ستکار دا، بہت وڈا دھن واد اے چودھری بلال رندھاوا صاحب۔ دسوں گا، آپے کر لا اوہناں نال ہن کداں کداں کرنی آ۔ اوہ تے مینوں دس، توں دسنا وا۔ میری گل سن، آہ گراؤنڈ چ کہنے میں نا کاشی نوں کھڑایا۔ رانا ذوالفقار خان جی ساڈے تریر چیمب میتے والے، بہت ایہہ سانوں رانا صاحب صرف ٹورنامنٹ تے ای لبھدے آ، اگوں پچھوں جدوں پنڈ آؤندے آ نہیں لبھدے۔ اور چیچے طور تے چودھری الیان سنگھیڑا صاحب، چودھری حسنین سندھو صاحب، چودھری اشفاق ڈھلوں صاحب، ست بسم اللہ جی، جی آیاں نوں، دھن بھاگ کھلیاں باہاں کھڑے متھے، جی آیاں نوں آکھدے آ۔ چودھری اشفاق ڈھلوں صاحب، چودھری الیان سنگھیڑا صاحب، چودھری حسنین سندھو صاحب، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھڑے متھے، جی آیاں نوں آکھدے آ۔ اور بھا نوں میاں زاہد نے فون کیتا، میاں زاہد نے۔ لؤ جی بائی جی، ٹیم گراؤنڈ دے وچ بریاڑ کبڈی کلب، ایہہ 338 نویں لاہور دی۔ اک واری تاڑی آؤن دی اے پنجابیو سارے۔ عتیق الرحمان، رانا احمد، ارسلان گجر، سلیمان قصائی، ایہہ چوٹی دا سیٹ، ایہہ شکیل والا، ایہہ 339 کجلے، ایہہ راجے جہیب ہوناں دا بائی۔ اور آ گیا کہندے عبدالرؤف میتلا، آ گیا بائی جی BRB kabaddi کلب والا۔ ملک راشد واسطے تاڑی ٹکا کے آؤن دی اے سارے۔ آ گیا قیصر گجر، آ گیا علی لاہوریا۔ چودھری اشفاق ڈھلوں صاحب، ایہہ نام ای کافی اے۔ چودھری اشفاق ڈھلوں صاحب، چودھری الیان سنگھیڑا صاحب، چودھری حسنین سندھو صاحب، دلوں دھنواد کردے آ۔ اج دے اس کبڈی کپ دے لاڑے، اج دے وڈے پروموٹر اے، وڈے پروموٹر اے، دلوں دھنواد کردے بائی جی۔ چودھری اشفاق ڈھلوں صاحب، چودھری اشفاق ڈھلوں صاحب۔ اور بائی جی، جیہڑے علی لاہوریے نوں پیار کردے، اک واری علی لاہوریا۔ ملک مہران اج یاریاں دے مل موڑے آ۔ حافظ عدیل مہر بھرا، ایہہ چوٹی دا سیٹ۔ اج قیصر گجر وی آ، ایہہ ملک راشد وی آ، ایہہ کاکا گجر، کاکا جٹ 337 صاحب جگ والا اے۔ ایہہ وڈا بائی اے، ایہہ اوہدا پیار اے۔ ایہہ BRB دی ساری ٹیم اکٹھی کیتی اج۔ کہندے مہر سئی سیال، دلوں دھنواد جی مہر سئی سیال صاحب دا۔ مہر سئی سیال جی، اج بناں چلھیاں توں اگ نکلنی اے، اج بناں ڈھول توں بھنگڑے پین گے۔ پیر احمد شاہ، پیر احمد شاہ BRB والا، ساڈے جناب مرشد جی وی آئے ہوئے آ، دھنواد اے۔ قیصر گجر بھرا، عبدالرؤف میتلا، شکیل والا، 339 کجلے۔ شکیل والیا، اگلے مہینے دی 11 تریک، ایہہ 339 کجلیاں دے وچ۔ اودھروں کہندے احمد سندھو، علی سندھو دا چیلا کہندے میدان دے وچ پجیا ہویا اے۔ باڑ جنانکے دی دھرتی، سیف الرحمان سندھو صاحب اے۔ چودھری اشفاق ڈھلوں صاحب، چودھری الیان سنگھیڑا صاحب اور چودھری حسنین سندھو صاحب، دلوں دھنواد اے۔ اور دیکھ پنجابی، پنجابی جیویں کہندے ہوندے نا پگاں، ایہہ سانوں پگاں پھبدیاں نیں۔ ایہہ ساڈی وکھری ٹور نوابی، ایہہ ساڈی قوم ہے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ ساڈی قوم ہے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ چوہدری اشفاق ڈھلوں صاحب، کہ سر سٹ وڈیاں دی، گل سدا منی دی، تے جواک دی تاں رن دی آکڑ نئیوں بھنی دی۔ تاں کدے وی بے نسلے نوں یار نئیں بنائی دا، تے سستی لے کے کدے وی پگ نئیوں بنھی دی۔ ایہہ پگاں بنھنیاں بائی جی، ہاری ساری بندے دے وس دی گل نئیں ہوندی۔ ایہہ میداناں چ پلہ خرچنا پیندا اے۔ چوہدری اشفاق ڈھلوں صاحب وڈے پروموٹر اے، چوہدری الیان سنگھیڑا صاحب، اور نال کہندے چوہدری حسنین سندھو منصوراں والا آیا ہویا اے۔ دلوں دھنواد کردے آں۔ چوہدری بلال رندھاوا جی، رانا شہباز خان سبزی منڈی والے، چوہدری شاہ جہاں والا جی، رانا عمران صاحب سبزی منڈی والے، دلوں دھنواد اے سارے بھراواں دا۔ وشیش طور تے دھنواد کردے آں چوہدری زاہد جٹ جی، استاد عرفان فوجی جی۔ فیر رسول پردیسیا، آہ کہندے جیہڑی گل، آہ جیہڑی ملک مہران نے گل بنا تی اے، ایہہ ورلے ورلے ای بناؤندے آ، ایہہ ورلے ورلے ای بناؤندے آ۔ رانا عمران صاحب، اج کہندے 63 بیتے دی دھرتی۔ کاشی سندھو بھرا ٹیم لے کے آ جائیے گراؤنڈ دے وچ۔ بھائی کاشف، میں ویڈیو بنائی اے ساریاں سامنے کہ 15 منٹ ٹیم دا انتظار آ، 16واں منٹ تے ٹیم پوائنٹ دتا نا۔ تہاڈا پیار آ، تسیں ٹیماں لے کے آئے یار۔ مہربانی آ یار، آیو۔ اوہدا فون کری جاندا سی کدوں میچ شروع ہونا۔ آیو یار، تہاڈی مہربانی آ بھائی کاشف، تہاڈا پیار آ۔ ایہنوں چھڈ دے، جا چل جاؤ کتے پراں۔ تہاڈے کول ای آ بھا جی۔ لؤ سامنے اس سمیں میدان دے وچ بریاڑ کبڈی کلب۔ سکندر بھرا، علی لاہوری ول نوں اک واری کیمرہ لے کے آئیے آپاں۔ ایہہ علی وڑائچ لاہور دی دھرتی والا، کوچ شہباز علی بدیشے دا چیلا اے۔ علی لاہوریا، کہ جیہنوں پایا ہتھ نئیوں دتا جان بئی، آؤ سانوں اپنیاں بانہواں اتے مان بئی، تے جیہڑے موڈھیاں دے اتوں سیگے تھکدے، اوہ مٹھیاں چ میچے ہوئے آ۔ آؤ سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ، آؤ سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ آہ منڈے نے کینیڈا دیاں گراؤنڈاں دے وچ وی آؤ چرچا کرائی اے، اپنے ناں دا لوہا منوایا اے۔ علی وڑائچ لاہوریا، ایہہ منڈا لاہوریا، جیہدے بُلاں تے شرارت نچدی، ایہہ منڈا کہندے لاہور والا اے۔ بائی جی، چونا جیہڑا ضرور لا دئیے فیر رسول پردیسیا۔ 63 مہتے دے وچ چونا کون ودھیا لاؤندا اے، ضرور سد کے آپاں چونا لوا دئیے۔ میری گل سن، بندہ چنگا نہیں لگدا اس طرح۔ تے میں کہیا دوسری ٹیم کیہڑی آ؟ کاشی دی۔ کاشی نہیں آیا؟ کتھے آ؟ کاشی دا کریں باہر، باہر۔ کاشی سندھو بھرا ٹیم لے کے آ جائیے گراؤنڈ دے وچ۔ کاشی سندھو بھرا ٹیم لے کے آ جائیے گراؤنڈ دے وچ۔ چوہدری اشفاق ڈھلوں صاحب ساڈے بگ پروموٹر آ، جیہڑے ہر کبڈی کپ دے کھڈاریاں دے نال سانجھ سیوا کردے آ۔ چوہدری اشفاق ڈھلوں صاحب، چوہدری الیان سنگھیڑا صاحب، چوہدری حسنین سندھو صاحب، دلوں دھنواد کردے ایہناں بھراواں دا۔ ملک مہران اج تاں کہندے فیر رسول پردیسے دی یاری دا مُل موڑیا اے۔ ایہہ کاکا صاحب جٹ والا ساڈا بھرا چوہدری عزیز الرحمن جٹ، اوہدا پُت اے، جیہڑا بہت زیادہ پیار کردا ساڈے کوچ مہران ہوناں دے نال۔ دلوں دعاواں نیں، رب سوہنا ہمیشہ ساڈے بھرا نوں چڑھدی کلا چ رکھے۔ چوہدری سہیل انور گجر صاحب، رانا نوازش جی، اج ٹیم کہندے ڈانگاں مارن والی بنائی اے۔ اودھروں حافظ عدیل مہر بھرا اور کہندے چوہدری احمد نواز گجر دبئی والا، ساڈا سپورٹس نویں لاہور والا، دلوں دھنواد کردے اس بھرا دا وی۔ عبدالرؤف میتلا، ملک راشد، ملک راشد ساڈا BRB club دا ایہہ جھوٹا کھڈاری اے، جیہڑا لگا لگاتار جپھے لاؤندا اے ملک راشد۔ بائی جی، ٹیم لے کے آ جائیے گراؤنڈ دے وچ۔ کاشی سندھو بھرا، امر سندھو آیا ساڈا بائی۔ امر سندھو صاحب، دھنواد اے تہاڈا وی۔ امر سندھو بھرا۔ بائی جی آ جاؤ، کاشی سندھو کبڈی کلب۔ اور اج دے کہندے 27 مارچ تریڈ مہتے والے کپ دے میاں زاہد صدیقی صاحب، رانا عرفان منجھ جی، رانا ذیشان منجھ جی، ذوالفقار منجھ جی، منجھ پینٹ ہاؤس والے جناب، اوہناں دے چک دے وچ میلہ سجیا ہویا اے۔ اج کہندے بلے بلے ہوندی اے، بہہ جا بہہ جا ہوندی اے، کہ بلے بلے ہو گئی جٹیے، آؤ تیرے جٹ دی کرائی ہوئی اے، آؤ تیرے جٹ دی کرائی ہوئی اے۔ میاں زاہد صدیقی صاحب، دلوں دعاواں نیں، رب سوہنا ہمیشہ چڑھدی کلا چ رکھے۔ بائی جی ٹیم لے کے آ جائیے۔ کاشی سندھو کبڈی کلب، کاشی سندھو کبڈی کلب ضرور گراؤنڈ دے وچ لے کے آ جائیے۔ کاشی سندھو بھرا ٹیم لے کے آ جائیے گراؤنڈ دے وچ۔ لو جی ٹیم کہندے کاشی سندھو کبڈی کلب، نکا جٹ، ایہہ سب توں موہرے ای اتھرا لایا ہویا اے۔ بدو بندے مار، جانی جٹ، آؤ کاکا جٹ سعودیہ والا آ گیا۔ کہندے فخر رندھاوا میدان دے وچ، آؤ گل پٹھان، ساما جٹ آ گیا کینیڈا دے وچ دھن دھن کراؤن والا۔ اک واری رانے حیدر واسطے اوہ تاڑی کہہ کٹویں مار دئیے پنجابیو سارے۔ آ گیا کہندے آؤ جامی جھنگ والا اے، کاشی سندھو بھرا آ گیا ساڈا پرویز گجر۔ لے بئی جیہنوں جیہنوں ٹیم ودھیا لگی اے، کاشی سندھو بھرا واسطے وی آؤ تاڑی ٹکا کے آؤن دئیے پنجابیو سارے۔ چوٹی دا سیٹ اے، ایہہ چوٹی دا سیٹ بنایا ہویا اے۔ ٹیماں اک واری لائن اپ کر دئیے مہربانی کر کے، ٹیماں لائن اپ کر دئیے جی۔ رانا اکرام صاحب، ٹیماں لائن اپ کر دئیے۔ چوہدری شاہ جہاں والا صاحب، بہت زیادہ شکریہ جی، اوہناں ولوں 5000 دے وڈے ستکار پجدا ہویا اے، وڈے مان وڈی سیوا۔ چوہدری شاہ جہاں والا جی دبئی دے وچ بیٹھے ہوئے آ۔ چوہدری شفاق ڈھلوں صاحب اور کہندے چوہدری حمزہ ڈھلوں صاحب اور چوہدری حسنین سندھو صاحب، دلوں دھنواد اے۔ ایہہ ساڈے اج دے اس کبڈی کپ دے پردھان اے، اج دے موہری اے، اج دی جنج دے لاڑے اے، چوہدری شفاق ڈھلوں صاحب اور نال کہندے چوہدری حمزہ ڈھلوں صاحب، جیہڑے 47 منصوراں والے کپ دے وی۔ ہن میں ٹکا کساں دا، آ جا یار، ٹائم تھوڑا وا یار، منٹ مار کے آ۔ آ جا نا تے میں وجا لینا، وجا لینا اینا کو میں۔ ایہہ پھیر رسول بندیشہ سکندر بہت بہت کجھ کر لیندا اے۔ چوہدری الیان سنگھیڑا صاحب، چوہدری حمزہ سندھو صاحب، چوہدری حمزہ ڈھلوں صاحب، چوہدری حسنین سندھو صاحب، چوہدری شفاق ڈھلوں صاحب، دلوں دھنواد کردے آ۔ ڈھول والے ایدھر جانا اے، ایں نوں جانا اے۔ سکندر پھیر رسول ڈھول وی وجا لیندا تے اک کم ہور وی۔ چوہدری شفاق ڈھلوں صاحب، چوہدری حمزہ ڈھلوں صاحب، چوہدری حسنین سندھو صاحب، ایہہ ساڈے اوہ پروموٹر آ جیہڑے ہر کبڈی کپ تے ایہہ پج کے پہنچدے آ۔ ٹیماں اک وار لائن اپ کر دئیے۔ بہو چٹیانہ جی، ٹیماں لائن اپ کر دئیے، سواگت اے تہاڈا دلوں۔ بائی جی، ٹیماں لائن اپ کر دئیے۔ بائی جی، ٹیماں لائن اپ۔ جانی جٹ، آصف شفیق جٹ ساڈا لیلاں دی دھرتی والا، سعودی عرب دے بیٹھا۔ چوہدری قمر جٹ سعودی عرب والا، کاکے جٹ دا یار اے۔ اودھر کہندے علی لاہوریا، قیصر گجر، عامر شاہ، ایہہ چوٹی دا سیٹ اے۔ چوہدری شفاق ڈھلوں، چوہدری شاہ جہاں والا جی، رانا عمران صاحب سبزی منڈی والے اور راؤ قمر صاحب، دلوں دھنواد کردے راؤ قمر صاحب دا۔ چوہدری حمزہ ڈھلوں صاحب، چوہدری شفاق ڈھلوں صاحب، چوہدری عامر سندھو میرا بائی نویں لاہور والا، اور کہندے چوہدری حسنین سندھو صاحب۔ چوہدری زاہد جٹ کتھے اے؟ چوہدری زاہد جٹ، چوہدری زاہد جٹ تریڈ مہتے دی دھرتی والا ساڈا بائی وڈا۔ بائی جی، گروپ فوٹو ہونی اے بائی جی، گروپ فوٹو ہونی، دونے ٹیماں دے کھڈاری جیہڑے اک جگہ تے اکٹھے ہوئیے۔ اک اک جگہ دے کھڈاری اکٹھے ہوئیے ضرور۔ بائی جی، اک سائیڈ تے کھڈاری جیہڑے اکٹھے ہوئیے، بریاڑ کبڈی کلب، گروپ فوٹو ہون گے ساڈے پراہنیاں دے نال۔ رانا اکرام صاحب۔ بائی جی، گروپ فوٹو۔ کاشی سدھو بھرا دی ٹیم اے، دوئے پاسے کاکا جٹ ساڈا بھرا 338 نویں لاہور والا، اوہدی ٹیم میدان دے وچ اے۔ اور ملک مہران بھرا دو قدم چل کے ایدھرلے پاسے آئیے۔ ملک مہران بھرا، میاں عمران شمشاد صاحب، سکندر انصاری، میاں عمران شمشاد صاحب اور جناب اوہناں دے نال میاں ریحان ارشد صاحب، جناب ساڈے ہمدرد ٹریڈرز والے۔ بائی جی، رائے کاشی بھٹی صاحب، چوہدری سیف گجر صاحب سعودی عرب والے، ایہہ بائی جی پروموٹر ساڈے جیہڑے نویں لاہور دی کلب دے۔ دلوں دھن واد جی ساڈے ایہناں بھراواں دا، چوہدری اشفاق ڈھلوں، چوہدری حمزہ ڈھلوں، چوہدری حسنین سندھو، 47 منصورہ، فیض رسول بندیشہ، استاد عرفان فوجی، کاشی سندھو بھرا، بائی جی چوٹی دا سیٹ میدان دے وچ کاشی سندھو۔ اور دوئے پاسے کہندے ٹیم جیہڑی اے کاکا جٹ صاحب چکی آ۔ بابر پٹھان، اگے آ جاؤ پچھے۔ پرویز گجر، پت انفٹ، رب سوہنا خیر کرے۔ چوٹی دا جاپھی آ بائی جی پرویز گجر، کاشی سندھو دا شاگرد، بہو جٹیانہ دی کلر۔ اور نکا جٹ بائی جی، شوکت جٹ، چوٹی دا بائی جی، ساڈے کاشی سندھو ہوراں دے بائی، چوہدری اشفاق ڈھلوں صاحب اے، چوہدری حمزہ ڈھلوں صاحب، چوہدری حسنین سندھو صاحب اے۔ بائی جی نام ہی کافی اے، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ ایتھے فیض رسول بندیشہ اک گل ضرور کہہ دئیے، چوہدری افتخار بندیشہ جی، فیض رسول بندیشہ جی، کہ کیہڑی ٹیم جتنی تے کیہڑی ٹیم ہارنی، ایہہ دلوں سوچدا اے ہر انسان دا۔ کبڈی زندہ باد ایہو ہر دل کہندا۔ میچ کاشی سندھو دے نال، آؤ نویں لاہور دے طوفان دا۔ کون بندا اے اج ریڈراں چوں ہیرو، ناں بنوں اج کیہڑے اے جوان دا۔ کیہڑا اج بن کے بیسٹ سٹاپر، بیسٹ سٹاپر دی سواری نوں اے ماندا۔ بدووالیاں لاؤندے لوک اندازہ، 63 مہتے والے کبڈی کپ دے گھمسان دا، 63 مہتے والے کبڈی کپ دے گھمسان دا۔ اودھروں کہندے جانی جٹ بھرا، کاکا جٹ سعودی عرب دے وچ لائیو جڑیا ہویا اے اپنے بھرا دی کھیڈ ویکھن واسطے۔ چوہدری قمر سجاد جٹ، آؤ سعودی عرب دے وچ بیٹھے ہوئے آ، مان کردے آ۔ جانی جٹ 84، آؤ شر شمیر دی دھرتی۔ بہرحال گل ایہہ اے کہ میرے مہمان ہن دو آ رہے نیں۔ پہلا اوہناں نے کڈھیا۔ میں کہندا ابا جی، مہمان اس طرح دے نیں کہ 2 منٹ تیرا ایہنوں بریف کر دے۔ نام لکھ کے دے دیو مینوں۔ بھائی ساڈی بھائی جان نے کہا رانا احمد دبئی والا، آقا کبڈی کلب دا پروموٹر۔ رانا احمد صاحب ساڈے دبئی والے، بادشاہ رحمانی صاحب، سلیوٹ پیش کردے آں، ساڈا بھرا بادشاہ رحمانی شہر جگ دھاندلے والا۔ بابا رمضان رحمانی جی، اوہناں دا شیر پت اے، رب سوہنا جنتاں چ گھر کرے۔ اوہ وی کبڈی دے بہت وڈے سیوک ہوئے آ، جنہاں کبڈی دی پج کے سیوا کیتی اے۔ بابا رمضان رحمانی صاحب، چوہدری اشفاق ڈھلوں صاحب، چوہدری حمزہ ڈھلوں، چوہدری حسنین سندھو اور کہندے چوہدری الیان سنگھیڑا، ایہہ 47 منصوراں والے بھرا آئے ہوئے آ، فیض رسول بندیشے دے سدے تے آئے آ۔ اج بائی جی حسنین سندھو، اج پٹاکے پین گے، اج چیکاں تے للکارے وجن گے، اج کہندے آؤ کھڑپے کھڑپے سپ نکلن گے۔ آؤ 63 مہتے دی دھرتی، آؤ کھڈاری چوٹی چوٹی دے آئے ہوئے آ۔ علی حسن سدھو، کوئی گل نہیں۔ چار کلب ہون گے۔ 47 منصوراں۔ اعلان بھائی جان کہندا ماڑا جیہا۔ رانا۔ آپاں بعد چ کر لینے ہاف تے، میں کہندا۔ ہاف تے کر لو۔ ہیں؟ آہ میچ میں کہیا بہت یاد کرا دے، بھل جانا وا۔ ہاف دے وچ آپاں۔ ہور ودھیا۔ 51 سجاداں دا کرنا، 47 منصوراں، 49 منڈا پنڈ تے اپنا پانچا کمال۔ وڈی توں بعد۔ وڈی توں بعد۔ بھائی کامی، آ کر کے اعلان کر۔ ہاں جی، لے لے۔ اوہنوں کہو فیر فون کرو۔ اوئے اوہ دیکھ تاں سہی، اوہ کہن ڈیا۔ ٹھیک ہے جی بدھو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے بھائی جی، تھوڑا پچھے پچھے، میچ بہت تگڑا ہے۔ احمد جٹ بھرا، رانا احمد بھرا دبئی والا، مکا کبڈی کلب دا کنگ پروموٹر ہے، جانی جٹ دا بھراواں ورگا یار ہے۔ رانا احمد صاحب دبئی والے، بہت وڈا دھن واد ہے۔ بھائی جی، تھوڑا پچھے پچھے ہو جائیے، تھوڑا پچھے پچھے ہو جائیے مہربانی کر کے۔ رانا احمد، علی سندھو، ایہہ نویں لاہور ولوں بائی جی پکے طور تے کھیڈنے آ۔ آ ٹیماں دے اک اک بندہ لاگے کھلار رہیا، سدھار دا وا، سدھار دی ٹیم ہار گئی آ۔ دس وی میں پوائنٹاں والا ایتھے کھلوتا ہاں، تیری مہربانی۔ بائی جی، بائی جی۔ اوہ بائی نوں جا کے میرا کہہ دو۔ لؤ سامنے سیٹ، سیٹ، دوناں پاسے ہی چوٹی چوٹی دے جڑے ہوئے آ۔ اک پاسے کہندے جاف لین دے وچ ملک راشد ہے، علی لاہوریا، اور کہندے رانا احمد بھرا باڑ جننگی دی دھرتی، اور چیچے طور تے چوہدری بلال جٹ جی، چوہدری صابر جٹ جی، چوہدری لیاقت جٹ جی، چوہدری زاہد جٹ جی، چوہدری شاہد جٹ جی، بہت وڈا دھن واد ہے۔ چوہدری شاہجہاں والا جی ہوراں ولوں 5000 روپیہ میرے واسطے ستکار پجدا ہویا ہے۔ چوہدری شفاق ڈھلوں صاحب ہے، چوہدری حمزہ ڈھلوں صاحب ہے، چوہدری سرین سندھو صاحب ہے۔ مچھ رکھ لئی مروڑے والی، تاں شریکاں نوں مروڑ پھردے۔ چوہدری سرین سندھو صاحب، دلوں دھن واد جی۔ بائی جی، جے ٹیماں دونے ودھیا لگیاں تے اک واری دوناں ٹیماں واسطے تاڑی کہہ کے ٹمی مار دئیے پنجابیو۔ محمد احمد جٹ لکھیا نا پہلا، اج چیف گیسٹ آ محمد احمد سعودی عرب، ٹھیک ہے؟ محمد احمد بھانجا آ اپنا، ٹھیک ہے؟ ٹھیک، ٹھیک۔ تے جیہڑا بلال ایہہ بھتیجا وا، ٹھیک ہے؟ محمد احمد۔ آ لین دیو اوہناں نوں۔ ٹھیک ہے بائی جی، اک اک کوچ گراؤنڈ دے وچ رہ سکدا ہے، باقی کوئی وی سول بندہ گراؤنڈ دے وچ نہ رہوے۔ مہربانی کر کے اک اک پلیئر بس گراؤنڈ دے وچ رہ سکدا ہے۔ شانی جٹ، شانی جٹ تے رانا حسیب، ایہہ ساڈے بائی جی اج دے اس کبڈی کپ دے بہت مان یوگ ہے۔ شانی جٹ جی، رانا حسیب خان جی، دھن واد ہے تہاڈا، جی آیاں نوں ست بسم اللہ، کھلیاں بانہاں کڈے متھے جی آیاں نوں آکھدے آ۔ شانی جٹ بھرا، رانا حسیب خان جی، دھن واد تہاڈا، جی آیاں نوں ست بسم اللہ۔ بائی جی، جاف لین دوناں پاسے تیار بر تیار ہے۔ اک پاسے کہندے ہاؤس آف ٹائر شیرے پنجاب کبڈی کلب، استاد غلام عباس بٹ the چیلا جامی جھنگ والا، دوجی سائیڈ آؤ جانی جٹ، آؤ 84 شرشمیر والا کاکا جٹ بہت مان کردا ہے، فخر رندھاوا۔ آؤ پہلی ریڈ، او تاڑی آؤن دیے۔ ایہہ قیصر گجر، ایہہ منڈی بہاؤالدین والا کبڈی پا رہیا ہے۔ ایہہ فخر رندھاوا، ایہہ ڈک لین دی ٹرائی کردا ہویا ہے۔ ایہہ انک ریڈر دے سے چوہدری شفاق ڈھلوں صاحب، آؤ سیٹ کہندے عین چوٹی چوٹی دے جوڑے ہوئے آ۔ آؤ میلہ کہندے آؤ خیر رسول بندیشے دا چلدا ہے۔ اگلی ریڈ آؤ سامے جٹ دی پین جا رہی ہے۔ آؤ ساما جٹ کبڈی پا رہیا ہے۔ اک پاسے رانا احمد ہے، علی لاہوریا، ملک راشد امر شاہ وی اج او جپھیاں چ کھڑا اے۔ اے شاہ جی، شاہ جی، عمر دھکے ماردی اے۔ انکر ریڈر دے حصے ہو گیا اے۔ ڈاکٹر آصف صاحب ڈھوٹیاں والے، دلوں دھنواد کردے ڈاکٹر آصف صاحب۔ اگلی ریڈ عبدالرؤف میتلے دی، ایہہ کاکے جٹ کبڈی کلب ولوں، ایہہ نویں لاہور دی ٹیم ولوں۔ انک کھالے بدل دی وسل، انک جاپھیاں دے حصے، انک جاپھیاں دے حصے۔ ریفری دا فیصلہ جو اٹل ہووے گا، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول ہووے گا۔ چوہدری بلال رندھاوا صاحب دا وی دھنواد کردے آں۔ چوہدری بلال رندھاوا جی، رانا شہباز خان سبزی منڈی والے۔ اور انک کہندے جاپھیاں دے حصے جڑ گیا، کاشی سندھو بھرا دی ٹیم دے حصے۔ اور سامنے فیر ریڈ آؤ کہندے ایس سمیں میدان دے وچ پین جا رہی اے رانے حیدر دی۔ ایہہ بائی جی اوہ کھڈاری اے جیہنے وکھ وکھ کنٹریاں چ جا کے او پاکستان دا ہلالی پرچم اچا کیتا اے۔ ایہہ جوڑ وڈا، وڈے مل بھڑ پئے، مورے کھڑ کے، حوصلہ کر کے، پوتریا ساہن سنگاں توں پھڑ کے، او ٹھبی لا کے کسے کسے نوں، او بالے آؤندا ڈیگن دا، او راجے کھیلے۔ اے آ بائی جپھے دا سواد آیا تے تاڑی کھل کے مار دئیے اک واری۔ علی لاہوریا، BRB kabaddi کلب والا۔ اگلی ریڈ آؤ حبیب کیانی دی پیندی ہوئی اے۔ ایہہ میدان دے وچ کبڈی پا رہیا اے جامی جھنگ والا، ہاؤس آف ٹائر شیرے پنجاب، چوہدری سعید اقبال سرگودھیے ولوں۔ او جھوٹا، جھوٹا 125 دتا جانا اے ایہنوں کہندے۔ پیر تے بدلاں، 21 پاؤن شریک، 41 پاؤنی پیندی اے۔ جے کوئی کھنگے بنوٹی کھنگ، کھنگ ہٹاؤنی پیندی اے۔ ایہہ جامی جھنگ والا اے۔ جامی، جامی ایدھر آ جائیے۔ چوہدری شفاق ڈھلوں، چوہدری حمزہ ڈھلوں، وڈے ستکار چوہدری سرین سدھو صاحب۔ اگلی ریڈ گل پٹھان دی۔ آ گیا رانا حسیب خان، جیہڑے بائی جی شانی جٹ بھرا آ گیا رانا حسیب خان۔ اور سامنے ایہہ وڈا بائی چھیڑ لیا پت، وڈا بائی چھیڑ لیا۔ ایہہ پیندے پٹاکے، وجدے للکارے۔ آ علی لاہوریا اے، BRB kabaddi کلب۔ ایہہ کینیڈا دے وچ وی بہت مان کردے کلباں والے۔ رانا حسیب خان جی، رانا حسیب صاحب سعودی عرب والے، شانی جٹ جی، دھنواد تہاڈا، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اگلی ریڈ قیصر گجر دی پیندی اے۔ ایہہ وی منڈا BRB والا، مورے ہاؤس آف ٹائر والے چار کھڑے آ۔ انک ریڈر دے حصے، انک جیہڑا کاکے جٹ دی ٹیم دے حصے۔ رانا حسیب صاحب سعودی عرب والے، شانی جٹ صاحب، دلوں دھنواد کردے بھراواں دا۔ اج رانے دانش خان دی گھاٹ محسوس ہوندی اے۔ اور فیر رسول چوہدری امانت جٹ ساڈا 63 میتے والا، ساڈا جیہڑا کہندے بھرا۔ منشی چوہدری امانت جٹ صاحب 63 میتے والے، دلوں دھنواد کردے نبیل بھرا دے۔ اوہ یار اے، اوہ بھرا آ جنہاں تے مان ہوندا اے۔ چوہدری امانت جٹ جی، دلوں دھنواد کردے تہاڈا۔ اگلی ریڈ وڈے بائی پیندی ہوئی اے۔ آؤ سامے جٹ دی پے گئی اے۔ آؤ پیر پٹن گبھرو، دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ طاقتاں دی، آؤ نالے ہیگی، ہیگی وڈے وڈے دل دی۔ آؤ سامنے، سامنے۔ آہ تے ایں ہو گیا جیویں کنڈکٹر بس توں بسترا ماردا اے۔ انک ریڈر دے حصے ہو گیا اے۔ اگلی ریڈ آؤ زاہد جٹ جی، عبدالرؤف میتلے دی پیندی اے۔ چوہدری شفاق ڈھلوں صاحب اے، چوہدری حمزہ ڈھلوں صاحب اے۔ آؤ لیندے ہوئے نظارے، آؤ کہندے 63 میتے والے کبڈی کپ دے۔ اے ایہہ فخر رندھاوا۔ ایہہ کہندے 5 تریک والے کپ تے جھوٹا 125 دتا جانا اے۔ چودھری سعید اقبال سرگودھیا، لالا سجاد ایس ایچ او، آؤ پنجاب پولیس والے، اور کہندے چودھری عامر گل جی، چودھری نوید گرایا صاحب، چودھری کاشی گرایا صاحب، چودھری سعید اقبال گرایا سرگودھیا۔ آؤ سامنے، سامنے رانا حیدر پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ اور کہندے رانا حسیب جی سعودی عرب والے، چودھری شانی جٹ صاحب، دلوں دھن دھنواد اے۔ آہ منڈا وی کہندے علی لاہوریے دا شاگرد اے۔ ایہہ دوجے پاسے، دوجے پاسے ایہہ جانی جٹ، آؤ 84 شرشمیر پنڈ، کاکا جٹ مان کردا۔ ایہہ سعودی عرب دے وچ بیٹھا، او تکدا نظارے اپنے اس بائی دی کھیڈ دے، کھیڈ دے۔ انک ریڈر دے حصے ہو گیا اے، انک ریڈر دے حصے۔ اگلی ریڈ گل پٹھان دی پے گئی اے، گل پٹھان دی کبڈی پیندی ہوئی اے۔ ایہہ وی کاشی سندھو دا بہت تگڑا شاگرد اے، بشارت سندھو صاحب دا دھنواد اے۔ امر شاہ جی، ایہہ پٹھان اے، ایہہ پٹھان اے۔ ایہہ آؤ، آؤ، گل پٹھان پوائنٹ the وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے۔ بائی جی، اوتھوں بورا چک لئیے بتیاں دے لاگیوں، مہربانی کر کے۔ فیصل پردیسیا، تہانوں پتہ فیصل پردیسیا تھوڑا۔ ہاں جی، آؤ سامنے، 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 جامی جھنگ والا قیصر گجر، ایہہ منڈا گجراں دا، ہرا پایا تے چٹا چویا۔ آؤ ضد ویاہ کے چھڈی، پت گجراں دا پنڈ وچ آیا کھیڈن اج کبڈی۔ قیصر گجر، پی آر بی کبڈی کلب، ایہہ منڈی بہاؤالدین والا منڈا پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ اور ساڈے اج دے کبڈی کپ دے مکھ مہمان چودھری محمد عامر جٹ صاحب سعودی عرب والے، چودھری بلال جٹ جی، ساڈے دربار بابا جی بھولا پیر سرکار والے، چودھری صابر جٹ صاحب، چودھری لیاقت جٹ صاحب، چودھری زاہد جٹ جی، تہانوں تاں جگ جاندا اے، چودھری شاہد جٹ جی، دھنواد تہاڈا ساریاں دا، چیچے طور تے جی آیاں نوں آکھدے آ۔ اگلی ریڈ عبدالرؤف میتلے دی پے گئی میدان دے وچ۔ چودھری اشفاق ڈھلوں صاحب، بنا جگروں نہ میدان وچ ریڈ پیندی، نہ ہی بنا جگروں بگانے پت ڈھائے جاندے۔ ایہہ کھیڈ نئیں ہاکیاں تے بلیاں دی، ایتھے ہک دے زور نئیں لائے جاندے۔ ایہہ فخر رندھاوا، ایہہ جھوٹا 125، چودھری سعید اقبال، آؤ سرگودھیے ولوں دتا جانا اے۔ اے کھالیا بدلاں، اپنا بچاء کر لے۔ چودھری بلال جٹ جی، چودھری اشفاق ڈھلوں صاحب، بہت بہت جی شکریہ جی، وڈا دھنواد اے تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا۔ چودھری اشفاق ڈھلوں، چودھری حمزہ ڈھلوں صاحب اے۔ انک بائی جی کاشی سندھو کبڈی کلب دے حصے ہو گیا اے۔ چودھری عامر جٹ سعودی عرب والے، چودھری بلال جٹ جی، چودھری صابر جٹ جی، چودھری لیاقت جٹ صاحب، چودھری شاہد جٹ، چودھری زاہد جٹ بھرا دا دھنواد اے۔ ایہہ دونے منڈے رجپوتاں دے، رانا احمد تے رانا حیدر۔ انک ریڈر دا، چودھری صاحب گجر سعودی عرب والا، نویں لاہور دی دھرتی، چودھری صاحب گجر سعودی عرب والا۔ آؤ سامنے ریڈ کہندے شکیل والے دی پے رہی اے۔ آؤ شکیل والا، راجے زہیب ہونی مان کردے آ اس بھرا دی کھیڈ دے۔ اگلی ریڈ گل پٹھان دی فیر پیندی ہوئی اے۔ چودھری عامر جٹ صاحب سعودی عرب والے، چودھری بلال جٹ جی، چودھری صابر جٹ جی، چودھری لیاقت جٹ، چودھری شاہد جٹ جی، ایہہ جٹاں دے اوہ برانڈ اے جیہڑے بائی جی اج دے اس کبڈی کپ دے لاڑے اے۔ عامر شاہ، او پٹاکے، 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 پٹاکے۔ شاہ جی، جدوں لنگھ گیا لک فیر بھریا۔ انک ریڈر دے حصے، چودھری عامر جٹ سعودی عرب والا، چودھری بلال جٹ، چودھری صابر جٹ۔ لؤ سامنے ریڈ کہندے قیصر گجر دی پے گئی اے، قیصر گجر دی پے رہی اے میدان دے وچ۔ فخر رندھاوا، جامی جھنگ والا، ایہہ ٹکر برابر دی، ایہہ برابر دی، برابر دی، برابر دی۔ ایہہ پٹاکے، چیکاں، للکارے، آؤ درشک پاؤندے بھنگڑے، بھنگڑے۔ ہائے او میریا ربا، او میری کھل گئی پٹک دینی اکھ نی۔ آہ گلی دے وچوں کون لنگھیا اے؟ چودھری عامر جٹ صاحب سعودی عرب والے، چودھری بلال جٹ صاحب دربار بابا جی بھولا پیر سرکار والے، چودھری صابر جٹ جی، چودھری لیاقت جٹ جی۔ چودھری عامر جٹ بھوجا، ساڈے بائی آئے آ سعودی عرب والے۔ چودھری عامر جٹ بھوجا جی، چودھری بلال جٹ جی، چودھری صابر جٹ جی، چودھری لیاقت جٹ جی، چودھری شاہ جٹ جی، چودھری رفاقت جٹ صاحب۔ بائی جی، واٹر بریک ہوئی اے، پانی ضرور پہنچا دئیے۔ چودھری عامر جٹ بھوجا، چودھری عامر جٹ صاحب، چودھری بلال جٹ صاحب، چودھری صابر جٹ صاحب، چودھری لیاقت جٹ صاحب، چودھری شاہ جٹ، چودھری زاہد جٹ صاحب۔ دھنواد اے سارے بھراواں دا، وشیش طور تے چودھری شفاق ڈھلوں صاحب، چودھری حمزہ ڈھلوں صاحب، چودھری حسنین سندھو صاحب۔ علی حسن سندھو میرا بھرا کہندا عیدوں دوجے دیہاڑے آپاں 47 فتوآنے دے وچ اک وڈا کبڈی دا کپ کراؤنا اے، جیہدے وچ پاکستان دیاں چار ٹاپ دیاں کلباں کھلاؤنیاں اے۔ 49 جیویں منڈا پنڈ، 51 سیادہ اور اک ٹیم کہندے فتوآنے دی بناؤنی اے۔ ایہہ چار جیہڑیاں، بھرا کہندا، علی حسن سندھو میرا بھرا کہندا عیدوں دوجے دیہاڑے آپاں ایہہ کبڈی دا کپ کراؤنا۔ پاکستان دے سارے چوٹی چوٹی دے آؤ کھڈاری اکٹھے کرنے آ، پاکستان دے سارے چوٹی دے کھڈاری اکٹھے کرنے آ۔ ہاں جی، پہلی واٹر بریک دے پوائنٹ کہندے 9.5 پوائنٹ کہندے کاکا جٹ کبڈی کلب 338 نویں لاہور دی ٹیم دے اے۔ اور کاشی سندھو بھرا دے پوائنٹ کہندے 11.5۔ اک واری تاڑی ٹکا کے مار دئیے پنجابیو سارے۔ 11، 9.5 تے 11، 1.5 پوائنٹ دا فرق اے۔ 9.5 پوائنٹ کہندے نویں لاہور دے، 11 پوائنٹ کاشی سندھو کبڈی کلب دے اے۔ حافظ عدیل مہر بھرا، دلوں دھنواد اے۔ چودھری اشرف بھوجا مرحوم اے، چودھری اشرف بھوجا مرحوم اے، اوہناں دا شیر پت چودھری عامر بھوجا جی، اوہناں ولوں وڈے مان سیوا آئے آ محبتاں دا، بہت زیادہ شکریہ جی۔ چودھری عامر بھوجا جی، کہ دنیا توں جان والے کسے دا کجھ نہیں لے جاندے، پر کجھ ایہو جیہے لوک وی ہن جیہڑے اوہ ودعا ہون تے آسرے ڈھے جاندے۔ آؤ سامنے، سامنے، ایہہ فخر رندھاوا، ایہہ منڈا کاشی سندھو دا شاگرد اے، ایہہ لا تگڑا جپھا، انک دا وادھا کر گیا اے۔ ایہہ کاشی سندھو کبڈی کلب دے حصے، آؤ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ چودھری شفاق ڈھلوں صاحب، چودھری حمزہ ڈھلوں جی، چودھری عامر جٹ بھوجا جی، دلوں دھنواد کردے آ۔ اگلی ریڈ وڈے بائی، آہ کہندے کینیڈا دیاں گراؤنڈاں دے وچ بہہ جا بہہ جا کرواؤن والا کھڈاری، آؤ رانا حیدر، آؤ کبڈی پا رہیا میدان دے وچ۔ ایہہ سامنے چاروں تیار اے۔ ایہہ رانا احمد ڈکنے دی کردا ٹرائی۔ آہ للکارے وجدے آ، آہ سواد اے، آہ سواد اے، انک ریڈر دے حصے اے۔ ٹھیک ہو گیا سر عرفان فوجی جی۔ آؤ سامنے ریڈ پیندی ہوئی اے۔ آہ کہندے منڈا عبدالرؤف میتلا کبڈی پا رہیا اے، BRB kabaddi کلب۔ اور کہندے چودھری عامر جٹ بھوجا جی، دلوں دھنواد کردے آں بھراواں ولوں، وڈے مان پجدا ہویا، وڈی سیوا اے۔ اور کہندے چودھری بلال جٹ، چودھری صابر جٹ، چودھری لیاقت جٹ، چودھری شاہ جٹ ہونی، چودھری زاہد جٹ بھرا ساڈا، ایہہ کہندے جٹاں دے برانڈ اے، جیہنوں کہندے آ، اوہ نام ہی کافی اے۔ چودھری زاہد جٹ جی، چودھری عامر جٹ بھوجا، اور سامنے، سامنے علی لاہوریا، علی لاہوریا، آ، آ، آ رہیا اے، دھکا دے کے باہر کڈھیا۔ علی لاہوریا، ایدھر آئیے۔ چودھری عامر جٹ بھوجا، اوہدے ولوں وڈے ستکار اے۔ چودھری عامر جٹ جی، آہ منڈا کینیڈا دے وچ اپنے ناں دا لوہا بنوا کے آیا ہویا اے۔ ایہہ بی are be club والا، چودھری زاہد جٹ کو، چودھری عامر جٹ کو، چودھری شفاق ڈھلوں ہونی۔ ایہہ وڈا وا بائی جی، ایہہ بہت وڈا مل اے کبڈی دا۔ آؤ سامنے، سامنے، سامنے۔ آؤ فخر رندھاوا، ایہہ کاشی سندھو دا چیلا۔ آ، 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 کہندا میلے چلیا، لیا دئیں مینوں گجرا تے لے جا میرا گٹ ویچ کے۔ چودھری علی حسن سندھو صاحب، دلوں دھن واد اے بھرا دا۔ ایہہ 47 فتوحانہ دی دھرتی والا اے۔ چودھری ذوالفقار سندھو دا شیر اے۔ اگلی ریڈ دلے دی پے رہی اے۔ ملک راشد، علی لاہوریا، رانا احمد۔ اودھر کہندے سارا ٹبر اج ڈڈ ڈڈ پیندا اے۔ انک ریڈر دے حصے۔ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ ایہہ قیصر گجر دی پیندی اے۔ ایہہ گجراں دا پت اے۔ ایہہ منڈا کہندے منڈی بہاؤالدین دی دھرتی والا اے۔ Be are be club a, coach Shahbaz علی بدیشے ہونی بہت مان کردے اے۔ کھالہ بدل بھرا، فخر رندھاوا، فخر رندھاوا ایدھر آ۔ استاد عرفان فوجی جی، چودھری عامر جٹ جی، چودھری عامر جٹ بھوجا جی، آہ فخر رندھاوا اے، جیہڑا کاشی سندھو دا شاگرد اے، لا تگڑا جپھا، پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے، لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ آؤ سامے جٹ دی پے گئی اے۔ ٹھیک اے، لؤ سامنے ریڈ، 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 ریڈ۔ آ سامیا پت، ایتھے پتا لگنا اے۔ ایہہ پیندے پٹاکے، وجدے للکارے۔ علی لاہوریا کہندا ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے۔ آؤ ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے آ۔ علی وڑائچ لاہوریا، کوچ شہباز علی بدیشے دا چیلا اے، لا تگڑا جپھا، پوائنٹ the وادھا کردا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ عبدالرؤف میتلے دی پیندی اے۔ استاد عرفان فوجی جی، علی لاہوریا بھرا آ کے اپنا انعام لے لئیے۔ علی لاہوریا، چودھری عامر جٹ ہوناں کول اپنا انعام ضرور لے لئیے۔ آؤ ٹکر، ٹکر، ٹکر۔ آ، آ، آ پیندے پٹاکے، او وجدے للکارے۔ جامی جھنگ والا۔ انک ریڈر دے حصے، انک کاکا کبڈی کلب نویں لاہور دی ٹیم دے حصے۔ آہ رانا حیدر اے، چودھری عامر جٹ جی، آہ منڈے نے اک ورلڈ ریکارڈ قائم کیتا اے۔ کاشی سندھو دے شاگرد نے 2 سیکنڈ دی کبڈی پائی اے۔ ایہہ کہندے ایہہ کبڈی دی دنیا چ پہلی، پہلی، پہلی وار ہویا۔ علی لاہوریا کھڑ گیا، کھڑ گیا، لے گیا سٹینڈ۔ آ، آ، آ۔ علی آ جا، علی آ جا۔ چودھری زاہد جٹ توں شروع ہونا اے۔ چودھری شفاق ڈھلوں، چودھری شفاق ڈھلوں صاحب، چودھری عامر جٹ، چودھری بلال جٹ، اور کہندے چودھری صابر جٹ، چودھری لیاقت جٹ، چودھری شاہد جٹ جی۔ شانی جٹ کتھے اے؟ رانا سیف سعودی عرب والے، دھن واد اے سارے بھراواں دا۔ لؤ، لؤ، آؤ، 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 سواد۔ آہ تاں بھئی اے بن گیا جیہنوں دنیا سرا کہندی اے، جیہنوں دنیا سرا کہندی اے۔ ٹھیک اے، آؤ سامنے، سامنے دلے دی کبڈی۔ رانا احمد، رانا احمد، علی سندھو دا شاگرد اے۔ آ، آ، ماری جد چھال لا کے زور پٹاں نال۔ ایدھر آ دلیا، تینوں وی انعام لے کے دئیے، چودھری عامر جٹ ہوناں ولوں۔ اگلی ریڈ شکیل بالے دی، چودھری زاہد جٹ صاحب، بہت وڈا دھن واد اے تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا۔ شانی جٹ بھرا، رانا حسیب سعودی عرب والا، اوہناں ولوں وی وڈے مان آئے آ۔ ایہہ جانی جٹ، 84 شرشبیل پنڈ اے، کاکا جٹ سعودی عرب والا مان کردا اے۔ رب سوہنا مہر کرے نا کھڈاریاں تے۔ ہاؤس آف ٹائیگر کبڈی کلب، استاد غلام عباس بٹ ہونی، اوہناں دی اکیڈمی دے کھڈاری اے۔ اگلی ریڈ سامے جٹ دی، آؤ سامے جٹ دی پیندی ہوئی اے۔ گھڑواں سریر اے کہ مل پین سریراں دے، جنہاں لائیاں محنتاں اٹھ کے، ہے دھن زور جواناں دا، جو لے جان بھریا، بھریا، بھریا میلہ لٹ کے۔ آؤ بلے بلے ہوندی ہوئی، بہہ جا، بہہ جا ہوندی ہوئی۔ ایہہ ملک راشد اے، BRB club, coach Shahbaz علی ودیشے ہونی بہت وڈا مان کردے آ۔ سکندر، شانی جٹ، شانی جٹ اپنا بائی، چوہدری شہباز جٹ، شانی جٹ ہوناں بھراواں ولوں وڈے مان، وڈی سیوا، وڈے ستکار۔ سپورٹس نویں لاہور والا بائی، 1000 اپنا ضرور وصول کر لئیے۔ ایہہ قیصر گجر، ایہہ جامی جھنگ والا اے، ایہہ سعید اقبال سرگودھیے ولوں ایہہ جھوٹا 125 دتا جانا اے۔ آؤ 5 تریک والے کبڈی کپ دے، 184 مراد والے کپ دے۔ امر گل، لالا سجاد، SHO Punjab پولیس والے، اوہناں ولوں جھوٹا 125 دتا جانا اے۔ چوہدری الیاس جٹ بھوجا مرحوم، چوہدری الیاس جٹ مرحوم، چوہدری اشرف بھوجا مرحوم، اوہناں دا شیر پت کہندے چوہدری امر بھوجا جٹ، ساڈا شہزادہ بائی، اور دلوں دھنواد کردے آں۔ اور چیچے طور تے چوہدری امر جٹ جی، میں تاں پہلے کہندا ہندا کہ دیکھیں کتے گوا نہ بیٹھیں ایہہ سر توں ٹھنڈیاں چھاواں جی۔ ایہہ پیار باپو دا مل نہیں ملدا، نہ ملن ماں دیاں دعاواں جی۔ ایہہ جنی واری مرضی ڈگ پئیں، ایہہ چک کے سینے لاؤندے نیں۔ اور رب تیرا تیرے کول جنا چر ماپے جیوندے نیں، رب تیرا تیرے کول جنا چر ماپے جیوندے نیں۔ رب سوہنا تہاڈے باپو جی دا جنتاں چ گھر کرے، بہت ودھیا انسان سیگے، رب سوہنا اوہناں دے درجات بلند کرے۔ اور بائی جی، پہلے ہاف سمیں دے پوائنٹ تہاڈے نال سانجھے کر دئیے۔ کاکا جٹ کبڈی کلب نویں لاہور دی ٹیم دے پوائنٹ کہندے 16.5، کاشی سندھو کبڈی کلب دے 19 پوائنٹ اے۔ اک واری تاڑی بندی تے ٹکا کے آؤن دی اے پنجابیو سارے۔ اج تاڑی نہیں، اج تے تاڑا وجدا اے۔ ٹیماں لائن اپ کر دئیے جی۔ کاشی سندھو بھرا، ٹیم اک واری لائن اپ کر دئیے۔ فیر رسول بندیشہ جی، اج تاڑی نہیں، اج تے تاڑا وجدا اے۔ بائی جی، ٹیماں لائن اپ کر دئیے۔ استاد عرفان فوجی، ٹیماں لائن اپ کر دئیے۔ چوہدری امر جٹ جی، چیچے طور تے تہاڈے واسطے کہ جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ آؤ دس بھلا شیر کدے گھابریا وگ توں؟ آؤ جٹ نال پنگے تیری مت گئی اے ماری۔ آؤ تینوں دسیا نہیں کسے کیویں بچنا اے اگ توں۔ چوہدری امر جٹ صاحب، چوہدری بلال جٹ، چوہدری صابر جٹ، چوہدری لیاقت جٹ، چوہدری زاہد جٹ، چوہدری شاہد جٹ جی، دلوں دعاواں، رب سوہنا ہمیشہ چڑھدی کلا چ رکھے۔ چوہدری شفاق ڈھلوں، چوہدری حمزہ ڈھلوں، چوہدری حسنین سندھو صاحب۔ ڈھول والیا، جدوں وجاؤنا پیندا اودوں توں لبھدا نہیں۔ ڈھول وجا لئیے، آ جا آپاں، آ جا آپاں وی چار آنیاں دی کر لئیے۔ بادشاہ رحمانی، لو you. بادشاہ رحمانی ساڈا بھرا، 66 جگ دھاندلے دی دھرتی والا۔ احمد نواز گجر سپورٹس نویں لاہور والا، اوہ وی بھرا دبئی چ بیٹھا، لائیو جڑیا ہویا اے۔ سکندر بھرا، عمران کاکا شہید میموریل کبڈی کپ، ساڈے جیہڑے بھرا 3 اپریل نوں ایہہ کبڈی کپ کرا رہے، جس چ پاکستان دیاں چار ٹاپ دیاں کلباں کھیڈ رہیاں۔ عمران کاکا شہید کبڈی کلب 50 سٹھیالہ، حیدری کبڈی کلب 56 جیم چھوٹا گھیالہ، معروف جٹ کبڈی کلب 49 جی وے منڈا پنڈ۔ اور کہندے علی رضا والا کبڈی کلب باڑ چننکے دی ٹیم کھیڈ رہی اے۔ اور اس کبڈی کپ دے وڈے سپانسر کہندے حیدر رندھاوا، چوہدری حیدر رندھاوا صاحب، چوہدری شاہجہاں والا دبئی والے اوہناں دے بائی اے۔ دلوں دھن واد اے۔ سارے بائی نوٹ کر لئیے، 3 اپریل 2026 سو وڈا کبڈی دا اکٹھ ہون جا رہیا اے۔ اور کہندے چوہدری عامر جٹ، چوہدری بلال جٹ، چوہدری صابر جٹ، چوہدری لیاقت جٹ، چوہدری زاہد جٹ، چوہدری شاہد جٹ تے شانی جٹ تے شہباز جٹ، دلوں دھن واد کردے نیں بھراواں دا۔ اور کہندے رانا حسیب سعودی عرب والا، رانا حسیب خان سعودی عرب والا ساڈا بھرا۔ اج کہندے رانے دانش خان دی گھاٹ محسوس ہوندی اے۔ کوئی گل نہیں، بھرا دا کہندے اک شادی دے وچ بہت وڈا جیہڑا اوہ رول سی، بھرا حق ادا کرن واسطے گیا اے۔ دلوں دھن واد کردے بھرا دا۔ چوہدری عامر جٹ، چوہدری لیاقت جٹ، چوہدری بلال جٹ، چوہدری صابر جٹ، چوہدری زاہد جٹ، چوہدری شاہد جٹ جی، دھن واد کردے سارے بھراواں دا۔ ایتھے کھلار کے تینوں کردا، ٹھہر جا، میچ مک لین دے۔ ہاں، آہ صرف آہ مک لین دے۔ بھا جی، اوئے، ایتھوں پچھے ہو جاؤ، پچھے ہو جاؤ، پچھے۔ لو، میچ سٹارٹ، کیری آن۔ میدان دے وچ پیندے بھنگڑے ملک راشد، BRB club, چوہدری بلال بدیشا، مرزے مجاہد ہونی مان کردے آ۔ انک ریڈر دے حصے جڑ گیا اے، انک دا وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ عبدالرؤف میتلے دی پیندی میدان دے وچ۔ کوچ شہباز علی بدیشے دا ایہہ تیار کیتا ہویا کھڈاری اے۔ سامنے کہندے فخر رندھاوا، ایہہ کاشی سندھو دا شاگرد اے۔ مورے کھڑ کے، حوصلہ کر کے، بھوتریا ساہن سنگاں توں پھڑ کے، آؤ ٹھبی لا کے کسے کسے نوں بل آؤندا ڈگن دا۔ آؤ راجے کھیلے، آؤ دیکھ پیندے پٹاکے۔ اگلی ریڈ دلے دی اے، دلے دی اے۔ ایہہ منڈا پیراں دا بہت تکھا اے، علی لاہوریا۔ ٹیم دے حصے۔ اگلی ریڈ آؤ شکیل والے دی پین جا رہی اے، شکیل والے دی کبڈی پیندی اے۔ چوہدری عامر جٹ جی، تے وچوں فخر رندھاوا لگا ہویا اے۔ گٹ پھڑ ڈکن دی کردا ٹرائی کہ ریڈر دے لئی بھا ضروری۔ آؤ جاپھی دے ہتھ پکے، آؤ جاپھی وی اوہیو منیا جاندا جیہڑا اڑدی اڑدی آؤ ریڈ نوں ڈکے۔ فخر رندھاوا، فخر ایدھر آ، فخر رندھاویا ایدھر آ۔ چوہدری عامر جٹ، چوہدری عامر جٹ صاحب وڈے ستکار دندے ہوئے آ، وڈی سیوا، وڈے ستکار پجدا کردے ہوئے آ۔ آؤ سامنے بیٹھے آ، جیہڑا کالے رنگ دی پگ بنھی ہوئی اے، چوہدری شاہد، چوہدری زاہد جٹ دے بھتیج اے۔ آہ ٹکر وی برابر دی اے۔ گل پٹھان، رانا احمد، ایہہ آرمی والا ویریا کھڑا اے، علی سندھو دا شاگرد اے۔ آؤ صاحب سندھو ہونی مان کردے آ۔ ایہہ پیندے پٹاکے، پٹاکے۔ آہ للکارے وجدے ہوئے آ۔ انک جیہڑا جاپھیاں دے حصے، انک جاپھیاں دے حصے جڑدا ہویا اے۔ اگلی ریڈ لو میدان دے وچ عبدالرؤف میتلے دی پیندی ہوئی اے کہ خواب پورے کرنے آ زندگی ادھوری دے۔ آؤ مل اسیں تارنے آ ماپیاں دی جوری دے۔ آؤ بوٹیاں دساں گے گڈی امبراں تے چاڑھ کے۔ آؤ رکھنے آ کئیاں دے، آؤ کلیجے اسیں ساڑ کے۔ انک عبدالرؤف میتلا، عبدالرؤف ایدھر آ جا، ایدھر۔ چوہدری عامر جٹ، چوہدری لیاقت جٹ، چوہدری بلال جٹ ہونی وڈے ستکار دندے ہوئے آ۔ اگلی ریڈ آؤ دلے دی پیندی ہوئی اے۔ ایہہ ملک راشد اے کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، پر لوکی جاندے نہیں اسیں کھونگے آں پرانے بلیے۔ ایہہ ملک راشد واسطے او تاڑی ٹکا کے آؤن دیو۔ لو جی، اعلان، اعلان، اعلان۔ چودھری عامر جٹ پیار رسول پردیسیا کہندا، رانے حیدر دیاں تناں کبڈیاں دے 5-5 ہزار۔ علی لہوریا جپھا کرے تے 5000 تیرا۔ عامر جٹ ہوناں ولوں وڈے مان اے۔ سلیمان قصائی پت پیار نال، پیار نال۔ دیوے امن تے پیار دا درس جیہڑی، اس کھیڈ نوں آکھدے ہن کبڈی۔ ایسے لئی بشیر کمال سارے رل مل دوستا کہن کبڈی۔ مہربانی کر کے پیار نال، پیار نال۔ بائی جی پیار نال، پیار نال۔ سلیمان پت پیار نال۔ بھئی پیار نال، مہربانی کر کے۔ لؤ سامنے ریڈ، آؤ سامنے جٹ دی پیندی ہوئی اے کہ گڈی امبراں تے اک دن اوہدی چڑھدی۔ آؤ جیہڑا دنے رات محنتی بزارو ہوندا اے۔ آؤ ٹچراں بتھیرے لوکی رہندے کردے، ہن ٹچراں تے فیر بندہ، آؤ فیر بندہ، آؤ اگے آؤندا اے۔ اے آ ٹکر، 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 ٹکر۔ اے آ، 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 آ علی لہوریا، علی لہوریا۔ اے للکارے، آ للکارے اے۔ علی ایدھر آ جا، ایدھر آ جا۔ سکندر انصاری، احمد نواز گجر جی، آ یوٹیوب دیاں چیکاں کڈھن والا میچ اے۔ اج کہندے آؤ کپ فیر رسول پردیسے دا چلدا اے۔ چودھری افتخار پردیسا جی، آؤ استاد عرفان فوجی جی، چودھری بلال رندھاوا صاحب، آؤ دلوں دھنواد کردے آ۔ چودھری شان کمبوہ صاحب، ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والے، اوہناں ولوں وڈے پیار پجے آ۔ آؤ کہندے، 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 ایہہ فخر رندھاوا، ایہہ برابر دی بھاجی بوڑنے والا، ایہہ جپھے تے جپھا ٹھا ٹھا ہوندی اے۔ بہو جنڈیانیا، ایہہ میچ فیر رسول پردیسے دا چلدا اے۔ اج کہندے بناں ڈھول توں بھنگڑے پیندے آ۔ اور کہندے مشر ڈی جے والے بھرا دا ساؤنڈ چلدا اے۔ آؤ 63 جواک وی، او منجیاں توں بھڑک بھڑک کے ڈگدے آ۔ ایہہ مشر ڈی جے ساؤنڈ سسٹم والا، او جپھا 5000۔ ایہہ آ ٹھا ٹھا ہوندی اے۔ عرفان فوجی پہلا، پہلا ای جپھا لا گیا۔ ایدھر آ جا احمد، ایدھر آ۔ چودھری عامر جٹ ہوناں ولوں، چودھری عامر جٹ ساڈا بھرا، چودھری لیاقت جٹ، چودھری شاہد جٹ، چودھری زاہد جٹ ہونی وڈے بھرا ایہہ اے، شانی جٹ، شہباز جٹ جی، اور رانا حسیب صاحب سعودی عرب والے۔ اگلی ریڈ آؤ شکیل بالے دی چلدی اے۔ ایہہ تلی مہر اے۔ بھائی فیر رسول، ادھر آئیں۔ بھائی ارشد صاحب بلا رہے ہیں۔ لؤ سامنے پیندی ریڈ دلے دی، ایہہ دی کبڈی پے رہی اے۔ ایہہ دیکھنا چاؤ دے وچوں، آؤ چاؤ دے وچوں۔ ایہہ علی لہوریا، علی لہوریا، علی بہت تکھے پیراں دا اے۔ ایہہ آ، آ، انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے جڑ گیا اے۔ آؤ لکھاں دے انک دا وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ چودھری زاہد جٹ جی، آہ منڈے دی پیندی اے۔ ایہہ علی لہوریے دا چیلا کبڈی پا رہیا اے۔ اور دوئے پاسے رانا اکرام صاحب دسن گے، ایہہ جانی جٹ شرشبیر والا اے۔ جانی جٹ 84 شرشبیر والا اے۔ کاکا جٹ بھرا 85 لیلاں والا سعودی عرب چ بیٹھا اے۔ چنگے تے ہی سدن ڈیا۔ او فیر رسول۔ کرسی تے بہہ کے۔ بھائی جی پیار نال، پیار نال، پیار نال آپاں مکا لئیے۔ چودھری بلال جٹ جنڈیانوالہ ساڈا بائی، چودھری صابر جٹ جنڈیانوالہ، دلوں دھنواد کردے آں۔ چودھری شاہد جٹ وی جنڈیانوالہ ساڈا بھرا، دلوں دھنواد کردے آں۔ چودھری لیاقت جٹ، چودھری زاہد جٹ، دلوں دھنواد کردے آں۔ چودھری اشفاق ڈھلوں صاحب، چودھری حمزہ ڈھلوں، چودھری حسنین سندھو صاحب اور جناب اوہناں دے نال ساڈے چودھری الیان سنگھیڑا صاحب، دھنواد کردے ایہناں بھراواں دا وی۔ ہتھ بنھ کے بینتی آ بھرا جی، میچ آپاں کیری آن رکھیے، میچ کیری آن رکھیے۔ رانا عمران صاحب اور رائے قمر صاحب، دھنواد کردے آں جی۔ رانا ذوالفقار خان جی ساڈے 63 میتے والے، اک بہت وڈا نام اے۔ چودھری زاہد جٹ صاحب۔ بائی جی، آپاں پیار نال جیہڑا فیصلہ اوہدا ضرور حل کر لئیے۔ بھائی جی، پیار نال مہربانی کر کے۔ مہربانی کر کے۔ فیض رسول بندیشہ، فیض رسول بندیشہ۔ پیار نال بائی جی، مہربانی کر کے۔ سکندر انصاری بھرا، فیض رسول بندیشہ، کہ خون چ کبڈی ساڈے رچی ہوئی اے، ایہہ طوطے وانگوں متراں نے رٹی ہوئی اے۔ اسیں کلے کلے بندے دا حساب رکھیا اے، اور راجے کلے رب دی اے فل کرپا، اسیں کلے کلی گل دا جواب رکھیا اے، اسیں کلی کلی گل دا جواب رکھیا اے۔ ایہہ فیض رسول بندیشے دا کپ جاندا اے، آؤ 63 میتے دی دھرتی۔ استاد عرفان فوجی ہونی، چودھری ذوالفقار بندیشے ہونی دلوں دھنواد کردے آ۔ اور کہندے چودھری عامر جٹ جی، چودھری صابر جٹ جی، چودھری لیاقت جٹ، چودھری اشفاق ڈھلوں، چودھری حمزہ ڈھلوں، چودھری حسنین سندھو، علی حسن سندھو، چودھری ذوالفقار سندھو دا ایہہ شیر پت اے۔ علی حسن سندھو، حمزہ سندھو، ایہہ ذوالفقار سندھو صاحب ساڈے 47 فتوآنے دی دھرتی والے، اوہناں دے شیر پت اے۔ ایہہ شیر پت اے علی حسن سندھو تے حمزہ سندھو۔ حمزہ سندھو اک ٹاپر کبڈی کھڈاری منیا جاندا اے۔ شکیل والا، راجہ زہیب، نبیل والے ہونی، حسیب والے ہونی بہت مان کردے آ اپنے اس بھرا دی کھیڈ تے۔ چودھری شہباز جٹ، چودھری شانی جٹ، اور کہندے ساڈا بھرا، کہندے راجپوتاں دے وچ اک سر کڈھواں نام اے، رانا حسیب صاحب سعودی عرب والے، دلوں دھنواد کردے اوہناں بھراواں دا۔ دگال والیا، ایہہ بٹو دگال والا اے، اج رانے احمد نوں سکھیا دیندا اے۔ دلوں دعاواں، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ بائی جی، میچ جیہنوں جیہنوں ودھیا لگدا اے، اک واری تاڑی ٹکا کے آؤن دی اے پنجابیو سارے۔ استاد عرفان فوجی، اج تاڑی نہیں، اج تے تاڑا وجدا اے، اج تاڑا وجدا اے۔ فیض رسول بندیشے دا کپ چلدا اے۔ رانا سہی صاحب، میچ آپاں شروع کرا لئیے۔ چودھری شان کمبوہ صاحب، ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والے ساڈے بھرا، اوہناں بائی جی اس کبڈی کپ تے آؤنا سی، لیکن ملیشیا پج گئے آ۔ ملیشیا جان کارن اپنا جیہڑا سہیوگ سی فیض رسول بندیشے نوں ضرور پجدا کر کے گئے آ۔ چودھری شان کمبوہ صاحب، ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والے، اور چیچے طور تے چودھری سمان جٹ ہری سنگھ والے، چودھری سمان جٹ ہری سنگھ والے، ایہہ اوہ ساڈے بائی اے، ایہہ سلکھنے ثبوت اے۔ چودھری اشرف جٹ، چوہدری اشرف جٹ دا شیر پت اے چوہدری سمان جٹ صاحب۔ چوہدری سمان جٹ جی، چیچے طور تے تہاڈے واسطے کہ سورما کدے نئیں سہہ سکدا۔ چوہدری سمان جٹ جی، چیچے طور تے تہاڈے واسطے کہ سورما کدے نئیں سہہ سکدا ایہہ در در توں ملیاں ہاراں نوں۔ ایہہ جوہری پرکھدا سونے نوں تے سماں پرکھدا یاراں نوں۔ ایہہ جوہری پرکھدا سونے نوں تے سماں پرکھدا یاراں نوں۔ دلوں دھنواد کردے ہری سنگھ والے بھرا دا۔ بائی جی، رانا صاحب، نئیں نواں رولا ہوندا پیار نال۔ بائی جی، ریویو جیہڑا، رانا سہی صاحب، ایہہ ساڈی ٹیکنیکل تھرڈ امپائر ڈیسیژن جیہڑا اوہ لیا گیا۔ ساڈے رانا سہی صاحب ایہناں جیہڑا فیصلہ کرنا اے۔ رانا استاد عرفان فوجی صاحب، رانا دانش خان، رانا منشی خان ٹرانسپورٹر، اوہناں دا پوتا شیر، رانا دانش خان ساڈا بائی تھوڑی دیر توں بعد پج رہیا بائی جی۔ ست بسم اللہ، جی آیاں نوں، دھن بھاگ، کھلیاں بانہاں، کھڑے متھے۔ پوائنٹ اودھر آ جی، میچ کیری آن ہو گیا بائی جی، تھوڑا پچھے ہو جائیے۔ اگلی ریڈ، ایہہ آ ٹکر، ہائے او میریا ربا۔ اج ریڈر مڑدے ضرور اے، پر ایہہ گونیاں پار ہو کے مڑدے اے۔ دلوں دعاواں نیں۔ اگلی ریڈ آؤ شکیل بل دی پے گئی اے۔ ایہہ جامی جھنگ والا کردا ٹرائی۔ آؤ شکیل بالا پوائنٹ دا وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ آؤ فیصل پردیسیا پے گئی دلے دی۔ ایہہ دلے دی کبڈی پے رہی اے، ایہہ مچدا انگیار کبڈی دا۔ آؤ راہ دے وچ بیٹھی ہونی بولی جان کے، آؤ دلیا وے ٹوکراں چ کامی آن کے۔ ایہہ شانی جٹ جی۔ دلہ، دلہ، چوہدری امر جٹ جی، انک دلے دے حصے جڑ گیا اے۔ دلیا ایدھر آ پت اوئے، دلیا ایدھر آ۔ چوہدری امر جٹ ہونی۔ اے جامی جھنگ والا، جھنگ والا، جھنگ والا۔ آؤ استاد غلام عباس بٹ the چیلا۔ آؤ سب ٹائر شیرِ پنجاب، آؤ ملک عبدالرشید صاحب اے۔ آؤ ناچی وڑائچ، چوہدری سعید اقبال سرگودھیا، لالا سجاد SHO Punjab, آؤ پولیس آ۔ کہندے چوہدری کاشف گرایا، چوہدری نوید گرایا صاحب، 5 تریک والے کپ دے، آؤ 184 مراعات دے وچ۔ جامی ایدھر آ، 125 نال سنمان ہونا اے۔ جامی ایدھر آ بھرا، ایدھر آ، تیرے واسطے وڈے ستکار اے۔ مٹھو جٹ ہونی، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب والے، چوہدری امر جٹ ساڈا بائی، چوہدری امر جٹ، ایہہ اوہ جٹ اے جیہڑا روڈ نال لگدی زمین ورگا اے۔ چوہدری امر جٹ بھوجا، چوہدری امر جٹ بھوجا، چوہدری لیاقت، چوہدری صابر، چوہدری بلال، آؤ سامنے ساما جٹ۔ ٹھیک ہو گیا جی۔ چوہدری امر جٹ بھوجا، ساڈا بائی، نام ہی کافی اے۔ چوہدری امر جٹ جی، کہ جٹ دی چڑھائی جھلی جاندی نئیں او جگ توں۔ دس بھلا شیر کدے گھابریا وگ توں؟ آؤ جٹ نال پنگے، تیری مت گئی اے ماری۔ آؤ تینوں دسیا نئیں کسے کیویں بچنا اے اگ توں۔ چوہدری امر جٹ بھوجا ساڈا بائی، دلوں دھنواد کردے آ۔ آؤ سامنے ریڈ دلے دی پے گئی اے، دلے دی پے گئی اے۔ علی لو کجھ کرنا پینا اے۔ آہ منڈا اج لاؤڈ نئیں ہوندا۔ ایہہ دلہ کبڈی پا رہیا اے، ایہہ دسر دسر کبڈی آؤ گھیڑی آؤندا۔ ایہہ کاشی سندھو دا چیلا اج ویری آؤندا۔ آ جا دلیا، ایدھر آ پت فیر۔ چوہدری امر جٹ بھوجا، ایہہ جٹاں دا اوہ اے جیہنوں کہندے اک وڈا نام کہندے آ۔ چوہدری زاہد جٹ ہونی مان کردے آ، چوہدری صابر جٹ، چوہدری لیاقت جٹ، شانی جٹ، شہباز جٹ، اے جانی جٹ، ایہہ شرشبیر والا کاکے جٹ دا بائی اے۔ شکیل والا پوائنٹ جوڑ گیا۔ شکیل ایدھر آیا، شکیل ایدھر۔ چوہدری امر جٹ بھوجا، اوہدے ولوں وڈے مان اے، وڈی سیوا، وڈے ستکار اے۔ اودھر کہندے سامے جٹ نے ہلکی جیہی سٹ محسوس کیتی اے۔ رب سوہنا مہر کرے، رب سوہنا تندرستی بخشے۔ کہ کبڈی دے نال پیار اے سانوں خبرے کس زمانے توں، کبڈی سانوں مان ہوئی ہزاروں کھیڈ زمانے چوں۔ سٹ پیٹ نہ لاوے مالک کسے کھڈاری نوں۔ نت میں ایہو دعاواں منگاں حسین دے نانے توں، نت میں ایہو دعاواں منگاں حسین دے نانے توں۔ پانی لے کے آ جائیے بھائی، پانی پہنچا دئیے جی۔ چودھری اکرم جٹ سیول، چودھری اکرم جٹ سیول جی کسے مجبوری کارن نہیں پہنچ سکے فیرسول پردیسیا، لیکن جو پیار آپاں اوہناں دے ذمے لایا سی، اوہ اوہناں نے ضرور پہنچا دتا ہے۔ چودھری اکرم جٹ سیول صاحب، بہت وڈا دھن واد ہے تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا۔ بہت وڈا دھن واد ہے دلوں دعاواں رانا سعید صاحب۔ جیہڑا پوائنٹ ہولڈ کیتا گیا سی، تھرڈ امپائر ڈیسیژن رانا سعید خان، پوائنٹ جیہڑا ریڈر دے حصے ہویا ہے۔ کاکا جٹ کبڈی کلب نویں لاہور دی ٹیم دے حصے جڑیا ہے۔ فیرسول پردیسیا، رانا دانش خان آ گیا لگدا ہے۔ ایہہ پرفیوم رانا دانش خان ہی ایہو جیہی لاؤندا ہے۔ رانا دانش خان جی، دھن واد ہے تہاڈا، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھڑے متھے جی آیاں نوں آکھدے آ رانا دانش خان۔ اور کہندے ساڈا بھرا رانا حسیب سعودی عرب والا، شانی جٹ بھرا، دھن واد کردے ایہناں بھراواں دا، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھڑے متھے جی آیاں نوں آکھدے آ۔ دلوں دعاواں، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ رانا دانش خان، رانا منشی خان ٹرانسپورٹر، اوہناں دا پوتا جی۔ فیض رسول پردیسیا جی، فیض رسول پردیسیا، فیض رسول پردیسیا جی، ایدھر بھرا نوں ضرور مل لئیے آپاں، آہ بھراواں نوں ضرور مل لئیے آپاں۔ لو، پوائنٹ جیہڑا ہولڈ کیتا گیا سی بائی جی، ریڈر دے حصے ہو گیا ہے۔ رانا سعید صاحب، تھرڈ امپائر ڈیسیژن۔ آؤ، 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 سواد، اینڈ، سرا، ات آیا تریڑ مہندے والا کبڈی۔ آؤ کپ، کپ۔ فیض رسول پردیسیا، اج رانا دانش خان کہندا بہت اوکھا ٹائم کڈھیا، پر سامے ایدھر آ، سامے، سامے ایدھر آ۔ فخر رندھاوا، ایہہ رندھاوا، کاشی سندھو دا چیلا، ہاؤس آف ڈانس شیرے پنجاب، آؤ استاد غلام عباس بٹ ہوراں دی اکیڈمی۔ اودھر چودھری عامر، چودھری عامر جٹ ساڈا بھرا، وڈے ستکار، وڈی مان سیوا دیندا ہے۔ آؤ فخر رندھاوا، فخر ایدھر، فخر ایدھر۔ چودھری عامر جٹ، چودھری عامر جٹ بھوجا، فخر ایدھر پت، چودھری عامر جٹ بھوجا، آؤ ویکھ پگ بنھی ہوئی ہے۔ چودھری عامر جٹ بھوجا جی، جیہڑی راہ دے وچ دھوکھا دے جے، چودھری عامر جٹ جی، جیہڑی راہ دے وچ دھوکھا دے جے، گڈی نہیں اوہ گڈا ہوندا، تاں کلیشی بندے دا تے گھر دے اندر باہر پھڈا ہوندا۔ کدے وی کسے نوں قد دیاں عمراں دیکھ کے بائی بٹ تاں چھوٹ نہ منھیں، وڈا اوہی ہوندا جیہڑا اپنے کماں دے وچ وڈا ہوندا ہے۔ دلیا ایدھر آ پت، دلے ایدھر آ، ایدھر آ، تیرے واسطے وڈے ستکار، وڈی سیوا۔ چودھری عامر جٹ بھوجا، ساڈا نام ہی کافی ہے، جٹ برادری دا اک وڈا سلکھنا ثبوت ہے۔ اور دوئے پاسے آؤ دیکھ آ گیا شکیل والا۔ چل بئی شکیل والا، فخر رندھاوا بائی جی کتھے چھڈدا ہے ایہہ۔ فخر رندھاوا ہاؤس آف ڈانس دا مین سٹاپر من ہوندا ہے۔ فخر رندھاوا کاشی سندھو دا شاگرد ہے، بہو جٹیانہ، نکا جٹ کتھے آ؟ آؤ دیکھ جی، پوائنٹ ہو گیا بائی جی کاشی سندھو کلب دے۔ فخر ایدھر آ پت، فخر ایدھر آ۔ چودھری عامر جٹ بھوجا، آؤ دیکھ، آؤ بیٹھا سٹیج تے۔ چودھری شانی جٹ ہے، چودھری شہباز جٹ، رانا دانش خان ہے اور استاد عرفان فوجی صاحب، رانا حسیب سعودی عرب والا۔ ستکار، وڈی مان سیوا۔ آ گیا بائی جی، آ گیا۔ آؤ دیکھ جٹ ساما، آؤ دیکھ دوئے پاسے رانا احمد لگا بائی جی۔ رانا دانش خان جی، بہت زیادہ شکریہ، وڈے مان سیوا، وڈے ستکار سیوا پجا کردے ہو رانا دانش خان جی، بہت بہت زیادہ شکریہ جی۔ چودھری عمران جنڈ والا، چودھری عمران جنڈ والا جی، ایتھے کمنٹری والے دے لاگے آ جاؤ، تہاڈے مہمان آئے کوئی۔ چودھری عمران جنڈ والا ساڈا بھائی، چودھری صابر جنڈ والا، چودھری لیاقت جنڈ والا، چودھری زاہد جنڈ والا۔ آؤ دیکھ دوئے پاسے فخر رندھاوا بھائی اوئے، آؤ دیکھ کوکے جڑی آؤندا۔ عبدالرؤف میتلا، عبدالرؤف میتلا ایدھر آ۔ چودھری عامر جٹ ساڈا بھائی، چودھری عامر جٹ بھوجا ساڈا بھائی۔ آؤ دیکھ وڈے ستکار، وڈی سیوا دیندا ہویا ہر ہر ریڈ تے، ہر ہر جپھے تے۔ دلیا پت آ، ریڈ کلیئر کیتی، 1000 روپیہ تینوں لے کے دینا۔ آؤ لگا ای رانا احمد، علی سندھو دا شیر میدان دے وچ۔ آؤ دیکھ، آؤ دیکھ دلا، آؤ دیکھ رانا احمد میدان دے وچ پیندے ہوئے پٹاکے۔ آؤ دیکھ وجدے ہوئے للکارے۔ آئے ہائے، آئے ہائے۔ احمد ایدھر آ پت، احمد ایدھر آ۔ چودھری عامر جٹ بھوجا، 1000 روپیہ پت تیرے واسطے۔ رانا دانش خان جی، بہت زیادہ شکریہ۔ رانا دانش خان ساڈے 63 بیتے دی دھرتی دا۔ 1000 روپیہ احمد پت تیرے واسطے۔ چودھری عامر جٹ بھوجا۔ دوئے پاسے آ گیا بائی جی شکیل والا، شکیل والا آ گیا۔ پوج پوج کے پپ دھردا ہویا، پولے پولے پپ۔ مورے جانی جٹ، جامی جھنگ والا۔ آؤ دیکھ، سا غلام عباس بٹ the شاگرد، ہاؤس آف ٹائر، شیرِ پنجاب۔ آؤ دیکھ دوئے پاسے پوائنٹ جوڑدا ہویا بائی جی شکیل والا اپنی ٹیم دے حصے۔ کاکا جٹ کبڈی کلب نویں لاہور دی ٹیم دے حصے لکھاں دے پوائنٹ the کردا ہویا وادھا۔ آ گیا بائی جی، دوئے پاسے ساما جٹ آ گیا۔ ساما جٹ میدان دے وچ، رانا عمران صاحب، ساما جٹ آ گیا۔ علی لاہوریا، ملک راشد، آؤ دیکھ ارسلان گجر، آؤ لگا ای ملک راشد، لگا ملک راشد۔ پر دوئے پاسے ساما جٹ بائی جی، مرزے دی بگی وانگ ہے بائی، ہوا دے گھوڑے سوار، پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے حصے۔ چودھری عامر جٹ بھوجا ساڈا بھائی، چودھری عامر جٹ بھوجا، بہت بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا، تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا بہت بہت شکریہ۔ رانا ارشد خان موٹھو والیا بائی جی، وڈے پروموٹر، انشاءاللہ تھوڑی دیر توں بعد پج رہے آ۔ فخر رندھاوا، آؤ دیکھ، صدقے صدقے۔ انک بائی جی ہو گیا عبدالرؤف میتلا۔ عبدالرؤف، ایدھر آ پت۔ چودھری عامر جٹ بھوجے ولوں تیرے واسطے وڈے ستکار ہے۔ دلیا، دلے دی آ گئی بائی جی ریڈ۔ چل وی آ گیا دلا، کاشی سندھو دا شاگرد ہے۔ چودھری احمد نواز گجر دبئی والا ساڈا بھائی، چودھری احمد نواز گجر ہے۔ کاشف جینگو، ریسکیو 112 دی ساڈے رائے قمر ہوناں دی جیہڑی شرٹ ہے، ضرور پہنچا دئیے۔ آ دیکھ دلا بائی جی کتھے ہتھیں آؤندا۔ دلے آ پت، دلے ایدھر آ پت۔ تینوں تاں اج چودھری عامر ہونی جیہڑے نا بائی جی پورا تیرا ستکار کر رہے آ۔ چودھری عامر جٹ صاحب وڈے مان سیوا دیندے ہوئے آ۔ آ گیا شکیل والا، آ گیا بائی جی میدان دے وچ۔ چڑھ چڑھ ریڈاں پاؤندا ای، مار مار ہلے، تاں پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر ہے پنجاب دا تے ماں دا ہے لاڑا۔ جمیا ای کیہڑا جیہڑا بھارے دا جھلے، جانی جٹ شرشبیر والا، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب۔ آ دیکھ کاکا جٹ سعودی عرب والا کردا مان۔ بائی جی مٹھو جٹ انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب والے، پوائنٹ ہو گیا بائی جی جافریاں دے حصے۔ رائے قمر صاحب، راؤ قمر صاحب، ریسکیو 112 ساڈے حافظ سپورٹس والیاں ولوں ڈبل XL، ساڈے 3XL۔ بائی جی ستکار دتا جا رہیا سکندر، ستکار ساڈے بائیاں نوں دتا جا رہیا۔ راؤ قمر صاحب ساڈے حافظ سپورٹس اینڈ ہاؤزری والیاں ولوں، ریسکیو 112 والے، اوہناں دا بائی جی ستکار جیہڑا کٹ دے نال ہو رہیا۔ میچ ہو گیا جی سماپت۔ پوائنٹ دسو جی، ایہہ کاشی سندھو دیاں باہواں ہی دسدیاں پئیاں پوائنٹ۔ آ جا بائی اوئے، آ جا، آ جا۔ کاشی سندھو بائی، ایدھر نوں آئیے دو قدم چل کے۔ بائی جی، 31.5 پوائنٹ کاکا جٹ کبڈی کلب 338 نویں لاہور دے، 39 پوائنٹ جیہڑے کاشی سندھو کبڈی کلب دے آ۔ کاشی سندھو بھائی، کاشی سندھو۔ بھائی جی، فائنل واسطے آ جاؤ گراؤنڈ دے وچ، فائنل واسطے ٹیم آ جاؤ گراؤنڈ دے وچ۔ چوہدری یامین والا صاحب، ٹیم لے کے آؤ گراؤنڈ دے وچ، فائنل واسطے ٹیم آ جاؤ گراؤنڈ دے وچ۔ کاشی سندھو بھائی۔ چودھری عامر جٹ ساڈا، چودھری عامر جٹ بھوجا بھائی جی، دیکھ اپنے آؤنے دا ثبوت اے۔ چودھری عامر جٹ بھوجا جی، چودھری عامر جٹ جی، اک منٹ ایتھے بھائی جی۔ چودھری عامر جٹ ایتھے، سکندر۔ چودھری عامر جٹ بھوجا جی، ایتھے، ایتھے۔ پارس بھائی ساڈے کہندے ہوندے آ، چودھری عامر جٹ بھوجا کنڈی مچھاں والا، چودھری عامر جٹ بھوجا کنڈی مچھاں والا، یاراں دا یار، متراں دا متر۔ چودھری عامر جٹ صاحب، چیچے طور تے تہاڈے واسطے کہ پارس پینڈا بہتا ویکھ، کدے وی نہیں ہنبھی دا بھائی، بھاواں موہرے پہاڑ آ جے، اساں نہیں او کنبھی دا۔ تے مرد منہ پھیردے نہیں ٹوہیاں ٹبے کھڈیاں توں، ٹور ٹپے نال جینا بھائی سکھیا وڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا وڈیاں توں۔ چودھری عامر جٹ بھوجا، استاد عرفان فوجی، استاد عرفان فوجی صاحب ایتھے آؤ، ایتھے۔ استاد عرفان فوجی، چیچے طور تے تہاڈے واسطے۔ خیر سول پردیشا، استاد عرفان فوجی۔ آہ پاسے دا سوہنا تاں ٹومباں ورگے یار، بھائی اوتھوں پیر نہیں پٹدا جتھے سجن دین کھلار۔ استاد عرفان فوجی صاحب، بہت بہت شکریہ۔ ٹھیک ہو گیا جی۔ سکندر، چودھری عامر جٹ بھوجا سعودی عرب والا ساڈا بھائی کہندا نیکسٹ اگلی جیہڑی چھٹی آؤنا، اپنے باپو ہوناں دے ناں تے کراؤنا بھائی جی، اوہ کپ کراواں گے جیہنوں دنیا یاد کرے گی۔ یار تاڑی آؤن دیو اک واری سارے۔ چودھری عامر جٹ بھوجا جی، چودھری عامر جٹ بھوجا جی، چیچے طور تے ہن تہاڈے باپو واسطے وی آپاں اک گل کہہ دئیے۔ تہاڈے باپو جی، ڈھول والیا، ڈھول والے بھائی، بھائی ڈھول والے۔ او ڈھول والیا، ڈگا بند کر دے، بس کر جا، آپے تیسرے گانے تے لگا۔ چودھری عامر جٹ بھوجا جی، چیچے طور تے تہاڈے باپو واسطے۔ چودھری عامر جٹ جی، ٹھیک اے۔ رانا ارشد خان موٹھو والیا بھائی جی، نام ہی کافی اے۔ رانا ارشد خان جی، ساڈے چدھراواں دے وچ اک اچا سچا نام اے رانا ارشد خان موٹھو والیا۔ جناب تھوڑی دیر توں بعد پہنچ رہے جناب انشاءاللہ گراؤنڈ دے وچ۔ آ جاؤ بھائی جی، فائنل دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ شہزاد جٹ، فائنل دیاں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ ساڈے فائنل دے چیف گیسٹ ہوئے رانا ارشد خان موٹھو والیا، اپنی پوری سنگت دے نال آ رہے آ رانا ارشد خان موٹھو والیا۔ اک منٹ۔ او بھائی سکندر، لائیو چلن ڈیا۔ او بھائی پارس، جے تسیں نہیں نا آئے تے ساڈے تے ترس کرو گے یار۔ کر دے ریکارڈنگ یار، کرن دے، چلن دے لا۔ کیوں میں کرن ڈیا؟ 9 وجے، 9 وجے کم سٹارٹ ہو جاؤ، کچھ نہیں ہوندا۔ او بھائی، او کچھ نہیں ہوندا، تینوں دعوت دتی سی اسیں، کیہڑا تینوں پیار نال سدیا تینوں۔ او بھائی، آہ سٹیج خالی کر دیو، تھلے آ جاؤ۔ جیہڑے ساڈے فائنل دے مہمان آؤن ڈئے آ، ساڈی گنتی چوں باہر آ ماشاءاللہ، پورے بھارت والے مہمان آؤن ڈئے آ۔ باقی کرسیاں خالی کر دیو جے کرسیاں جھل گئیاں تے۔ تھلے آؤ، آیو، آیو تھلے۔ آیو، آیو، سارے تھلے آیو۔ آیو، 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 تھلے۔ جی، آیو۔ آہ سارے تھلے، سارے سٹیج خالی کر دیو یار۔ پتا کی اے، فائنل میچ ہون لگا یار۔ کچھ نہیں ہوندا، اکھ مار لینے آں۔ کچھ نہیں ہوندا۔ کمنٹری کریا کرنی اے۔ اک منٹ یار۔ بھا جی، آہ بھائی کون آ یار سٹیج تے؟ یار، پتا کی آ؟ تسیں دوویں بیٹھے رہو۔ آہ ساڈے بھائی دوویں تھلے کھلو کے ویکھ سکدے۔ تسیں ساڈے بزرگ جے۔ ٹھیک اے نا؟ چلو ماشاءاللہ، ادھا سٹیج خالی ہو گیا، ادھا مہماناں دے آئے نیں، کرا لاں، کوئی نہیں۔ ہاں۔ بھائی جی، گراؤنڈ کلیئر کرو، گراؤنڈ کرو کلیئر بھائی اوئے۔ بائی جی آ جاؤ ٹیماں فائنل دیاں گراؤنڈ دے وچ، فائنل دیاں ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ۔ علی رضا والا کبڈی کلب باٹھ چیبے چننکے، دوئے پاسے کاشی سندھو کبڈی کلب ٹیم گراؤنڈ دے وچ آ جاوے۔ فیض رسول بندیشہ، فیض رسول بندیشہ۔ یاسین ڈھول والا ساڈا، بابا بھولے پیر دا ملنگ جی ستار توں، ٹھیک ہے جی۔ گراؤنڈ کلیئر کرو بائی۔ اوہ نہیں کراؤنے، میچ کراؤنے نہیں۔ اوئے احمد یار، فل لے کے نا، اوئے ناں کی یار ایہدا؟ فل لے کے ساڈے نال آؤ، آؤ، آ جا۔ او توں مال دے اورے، اورے پھڑا مال، تصویراں کھچیے، پھڑا، پھڑا۔ پیسے پھڑا دے۔ او پرچی کیہدے کول آ یار، اوہناں دے مہماناں دی؟ پرچی فیر لے کے آ، بھج کے لے کے آ، میں بعد چ لے کے آنا۔ پرچی لے کے آ، چھیتی لے کے آ پرچی۔ ہمت نہ۔ ہیلو بائی جی، گراؤنڈ کلیئر کریے، گراؤنڈ کلیئر کر دیو ڈھول والے بائی، گراؤنڈ کلیئر کریے۔ بائی کتھے گئے چینل والا ساڈا سپورٹس لاہور والا؟ بائی جی، گراؤنڈ کلیئر کرو۔ سکندر، ساڈے چوہدری علی حسن سندھو صاحب، چوہدری علی حسن سندھو صاحب، 47 منصوراں، چوہدری ذوالفقار سندھو صاحب ہوناں دا سلکھنا سپوت ہے، چوہدری حمزہ سندھو ہونی۔ بائی جی، انشاءاللہ وڈی جیہڑی ہے، وڈی توں دوجے دیہاڑے جیہڑا ایہہ اپنا 47 فتوآنے دے وچ ایہہ چوٹی دا کبڈی دا اکٹھ کرا رہیا ہے، جیہدے وچ بائی جی ہاؤس آف ٹائیگر کبڈی کلب استاد غلام عباس بٹ ہونی، تاں 51 چیبے سیاداں چوہدری اشفاق ڈھلوں ہوناں دی کلب ہوئے گی۔ اک ہوئے گی بائی جی 49 چیبے منڈا پنڈ معروف جٹ بھرا دی کلب ہوئے گی، تاں جعفر سندھو کبڈی کلب کمیٹی جیہڑی 47 فتوآنے دی ٹیم ہوئے گی۔ ایہہ چار بائی جی ٹاپ دیاں کلباں کھیڈ رہیاں، جس چ پاکستان دے چوٹی چوٹی دے کھڈاری کھیڈ رہے آ۔ یاسر ٹوکیا۔ بھائی ڈھول، مہربانی۔ رانا دانش خان جی، رانا دانش خان۔ بھائی، تھوڑا تھوڑا ایداں آؤ نا سامنے۔ بھائی شہباز، بھائی شہباز، تھوڑا تھوڑا کول آؤ نا، پچھے نہ جاؤ، اگے آؤ۔ چلو یار۔ ہاں جی، رانا دانش خان ساڈا شہزادہ بھائی، راجپوتاں دے وچ اک اچا سچا نام اے۔ اور دوئے پاسے اوہناں دے جنے سجن متر اے، شانی جٹ، شہباز جٹ اور ساڈے رانا حسیب صاحب سعودی عرب والے۔ اپنا رانا دانش خان جی کہندے ہوندے نا، ایتھے ہن سلاماں جرتاں نوں کوئی قدر نہ کردا چم دیے۔ ایہہ دھرت ساڈے پنجاب دی، بندے ات کراؤنے جم دیے۔ ہجے تاں دبے نہیں، کوشش تاں کیتی دبن دی۔ او ساڈی رب نے ڈیوٹی لائی اے دھوناں چوں کلے کڈھن دی۔ او ساڈی رب نے ڈیوٹی لائی اے دھوناں چوں کلے کڈھن دی۔ رانا دانش خان جی، بھائی جی، نام ہی کافی اے، بہت بہت زیادہ شکریہ جی۔ رانا اکرام صاحب، 70 جی ایم منصوراں والے، رانا اکرام صاحب، لو you تہانوں وی۔ بھائی جی آ جاؤ، ٹیماں ہن گراؤنڈ دے وچ فائنل واسطے، فائنل میچ واسطے ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ بھائی جی، فائنل دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ فائنل دیاں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ علی رضا والا کبڈی کلب، 62 چھیمبے چننکے دی ٹیم گراؤنڈ دے وچ آ جاوے۔ اور دوئے پاسے بھائی جی ٹیم آ جائے گراؤنڈ دے وچ، کاشی سندھو کبڈی کلب، 295 سندھو کبڈی کلب، دوویں ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ۔ فیرزول بندیشہ، فیرزول بندیشہ، عرفان ہونی سددے تہانوں۔ چوہدری زاہد صاحب کتھے اے؟ چوہدری زاہد جٹ، چوہدری زاہد جٹ جنڈ والا۔ چوہدری صاحب اوتھے پہنچو ڈیرے۔ چوہدری زاہد جٹ صاحب ڈیرے پہنچو۔ استاد عرفان فوجی، استاد عرفان فوجی۔ استاد محترم فیض رسول بندیشے کول پہنچیو۔ فیض رسول ساڈا مہران، دسیں استاد ہوناں نوں کتھے فیض رسول۔ ٹیماں آ جاؤ بھائی جی گراؤنڈ دے وچ، ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ہاں جی، رانا دانش خان ڈھول والے۔ ہاں جی بائی جی، ساڈے رانا دانش خان جی، تاں اوہناں دے نال اوہناں دے جنے وی سجن متر آ، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ رانا دانش خان جی، آپ پاسے دا سوہنا، تاں ٹومباں ورگے یار، بائی اوتھوں پیر نئیں پٹدا جتھے سجن دین کھلار۔ رانا حسیب صاحب سعودی عرب والے، رانا دانش خان، شانی جٹ، شہباز جٹ ہونی، ساریاں دا بائی جی بہت بہت زیادہ شکریہ۔ آ جاؤ بائی جی، آ جاؤ، فائنل دیاں ٹیماں، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ٹوکیا، فضال ٹوکا۔ فضال بندیشے کہندا نئیں، ٹوکا کہندا سانوں۔ فضال بندیشے، آ فضال بندیشے آ۔ فضال، تینوں مل لینا سی، ٹوکے نوں ملنا ای نئیں کوئی نئیں۔ آ گئے بھائی، جیہڑے تمغے ایہنے حاصل کیتے نا، اوہ کسے نے وی نئیں کیتے زندگی چ۔ احمد جٹ صاحب، پلیز۔ احمد جٹ میرا بھائی، ٹوکا، فیصل بندیشے دا کھڈاری۔ آ جاؤ بائی جی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ علی رضا والا کبڈی کلب 62 جیم وچ چننکے، ٹیم گراؤنڈ دے وچ آ۔ چوہدری یامین والا صاحب، چوہدری اختر حسین دھروا صاحب۔ فیصل آباد توں الحاج نصیر ووہرا۔ فیصل آباد۔ شہر۔ الحاج نصیر ووہرا۔ اک منٹ، اک منٹ سر، ٹھہر جا، مینوں آ ضروری اے، مین مہمان آ، اوہنے۔ آئی جی، آ گئی بائی جی ٹیم میدان دے وچ۔ چوہدری یامین والے ہوناں دی، چوہدری اختر حسین دھروا صاحب اے، چوہدری شاہجہان والے ہوناں دی کلب آ گئی اے۔ 62 چیبے چلنگے، چوہدری یامین والا آ گیا، چیبا کنگ، چیبے پت لیٹ پہنچیا۔ چوہدری گلریز والا، علی رضا والا، امجد ہرل، اذان والا، توحید والا آ گیا بائی جی میدان دے وچ۔ ساڈے سیاول جٹ سدھواں والا۔ یار تاڑی مارو سارے، چوٹی دا سیٹ لے کے آیا ساڈا بائی چوہدری یامین والا، 62 چیبے چلنگے والے، چوہدری اختر حسین دھروا صاحب، مسقط والے بائی جی، پکے پروموٹر جیہڑے اس کلب دے، چوہدری شاہجہاں والے ہونی، اوہناں دے بھتیجا گلریز والے ہونی، علی رضا والے ہونی۔ دبئی دے وچ بیٹھے رانا عمران صاحب، سبزی منڈی والے، چوہدری احتشام والا وی دبئی پہنچ گیا۔ رانا عمران صاحب، چوہدری احتشام والا وی دبئی دے وچ اے ساڈا بائی۔ انشاءاللہ 3 تریک نوں بائی جی وڈا کبڈی دا کپ وی کرا رہے کیالے دے وچ، 56 کیالے دے وچ۔ چوہدری شاہجہاں والے ہونی دبئی والے، چوہدری احتشام والا صاحب، بہت بہت شکریہ جی، تہاڈیاں محبتاں دا، تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا بہت بہت شکریہ جی۔ چوہدری احسان گجر۔ کاشی سندھو کبڈی کلب آ جاؤ بائی گراؤنڈ دے وچ۔ کاشی سندھو کبڈی کلب گراؤنڈ دے وچ آ جاؤ بائی جی۔ چوہدری یامین والا ساڈا، علی رضا والا کبڈی کلب، 62 چلنگے ٹیم جیہڑی گراؤنڈ دے وچ اے۔ بائی جی، توصیف کتھے اے؟ رانا توصیف، رانا توصیف سعودی عرب والا اوہدا بائی۔ گراؤنڈ دے وچ آؤ جی، رانا توصیف۔ ٹھیک ہو گیا جی۔ بائی جی، ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ کاشی سندھو کبڈی کلب، کاشی سندھو کبڈی کلب 295۔ ساڈے بھرا دی کاشی سندھو ٹیم آ گئی اے گراؤنڈ دے وچ۔ یار تاڑی آؤن دیو ٹکا کے سارے۔ چوٹی دا سیٹ ساڈے بائی دا، استاد غلام عباس بٹ the شاگرد مٹھو جٹ، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب والے، اور جا ملک عبدالرشید صاحب، استاد ناجی وڑائچ، چوہدری سعید اقبال سرگودھیا، چوہدری عامر گل، لالا سجاد ایس ایچ او پنجاب پولیس والے، بہت بہت شکریہ۔ ہاں جی بائی جی، کاشی سندھو کبڈی کلب 295 گاف آباد دی ٹیم گراؤنڈ دے وچ آ گئی اے۔ چوٹی دا سیٹ، فائنل میچ، سانھاں دے بھیڑ بائی جی، 12 سنگیاں دے سنگ پھسنے آ۔ اج پوری اڑ پھس ہونی اے۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، استاد غلام عباس بٹ the شاگرد کاشی سندھو، مٹھو جٹ جی، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب والے، اور ساڈے لائلپور فیصل آباد توں پجے ہوئے آ الحاج نصیر ووہرا صاحب، حاجی عمران ووہرا صاحب، حاجی فاروق ووہرا صاحب، تا کاسی جی وے پنڈوری والے رانا زکریا صاحب، چوہدری شہباز جٹ، چوہدری ارشد جٹ، رانا عبدالقیوم صاحب، تا 74 جی وے ٹھیکری والے ساڈے رانا شفاق اور جناب اوہناں دے نال اوہناں دے ساری سنگت اے۔ سٹی ہاؤسنگ والے ساڈے جناب چوہدری احسان گجر صاحب، چوہدری سجاد صاحب جناب، اور اوہناں دے نال ساڈے مہر رمضان صاحب، چوہدری سجاد صاحب لنگڑیال، چوہدری سجاد صاحب لنگڑیال والے ساڈے شہزادے بھائی مہر رمضان صاحب، تاں ساڈے پینسلے والے بھائی رانا بشارت خان جی، اٹھ چک سائیں دی کھوہی والے رانا قیوم صاحب، رانا قمر صاحب، رانا جہانزیب صاحب، رانا شاہ زیب صاحب، اور ساڈے سیف اللہ وارڈن انسپکٹر پجا ساڈے پولیس والے، استاد خلیل صاحب اے، چودھری اکرم بندیشہ صاحب اے، رانا شوکت علی موٹھو والیا اور ساڈے کھولے والے دی دھرتی توں جناب رانا ضیغم صاحب اے، اوہناں دے نال صاحبزادے اور جناب ساڈے سابوآنے توں پجے ہوئے رانا ارحم صاحب اے، رانا زید صاحب اے اور جناب وڈے گھیالے دے ساڈے بھائی رانا ارسلان صاحب، تریڑ جی میتا، ساڈے تریڑ میتے والے رانا ظفر عالم صاحب اے، رانا کاکا موٹھو والیا۔ تاں باٹھاں جی بے، او بھائی جی باٹھاں والا مشرف جاوید جنجوعہ، پاکستان دنیا دی کبڈی دا اک وڈا سٹار۔ آپو آپدے ماپیاں دی سونہہ لگے، تاڑی آؤن دیو ٹکا کے سارے۔ استاد مشرف جاوید جنجوعہ، باٹھاں دی دھرتی والا۔ بھائی جی، ٹیماں لائن اپ کر دئیے۔ راجہ دین صاحب اے، چڑی عامر شہزاد گھمن صاحب اے اور جناب ڈاکٹر مونم صاحب اے، چڑی سلیم جٹ آئے بھائی جی، رانا ارشد خان موٹھو والیا، نام ہی کافی اے۔ رانا ارشد خان ساڈے شہزادے بھائی۔ تینوں پڑھنا نہیں آنا ایداں۔ توں میرے کن چ دسی آ تے میں بولی جانا۔ آ جا، آ جا، جلدی آ، جلدی بنا لا، اوہنے فیر مہمان آ گئے، اوہنے بھین چو گنڈ لینی کرنا پتا۔ جلدی دس۔ جیہڑا لائیو جڑے بیٹھے آ، حمزہ رائی دبئی توں۔ جناب حمزہ رائی صاحب ساڈے دبئی والے، بہت زیادہ شکریہ جی۔ عزیز رائی صاحب ساڈے لیاقت پور والے جناب، بہت زیادہ شکریہ جی۔ چڑی عبدالحفیظ رائی صاحب، اودھر آ گئے بھائی جی رانا ارشد خان موٹھو والیا، رانا ارشد خان موٹھو والیا بھائی جی، اک راجپوتاں دے وچ اچا سچا نام اے جناب جی۔ ایہنوں ست بسم اللہ۔ تاں دنیا کبڈی دا اک وڈا مل مشرف جاوید جنجوعہ، باٹھاں دی دھرتی والا۔ راجہ وسیم صاحب اوہناں دے نال ساڈے اج دے مان یوگ ستکار یوگ جناب جی۔ ایہنوں ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے جی ایہنوں جناب ست بسم اللہ جی۔ حسین کاکا چوہڑ چیمبے والا آ گیا بھائی اوئے، رانا ارشد خان موٹھو والیا۔ آؤ دیکھ، آؤ دیکھ، کاپیاں دی برسات ہوندی ہوئی اے۔ تیرے آؤن دے کھڑاک بڑے ہون گے، مزے تاں ماہیا ہن آؤن گے۔ چودھری رانا ارشد خان موٹھو والیا، چودھری عامر شہزاد گھمن صاحب اے بھائی جی، وڈے پروموٹر آ گئے آ، سردار یاسر خان ڈوگر صاحب اے بھائی جی۔ جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے جی آیاں نوں۔ ساڈے اج دے فائنل دے چیف گیسٹ، مکھ مہمان اے۔ اج دی ایس جنج دے لاڑے۔ بہت بہت شکریہ جی، دلوں دھنواد کردے جی تہاڈا۔ رانا ارشد خان موٹھو والیا، 63 مہتے دا سلکھنا ثبوت اے۔ چلی امر شہزاد گھمن صاحب اے۔ ہاں جی، سپورٹس نویں لاہور والیو، جانی جٹ میرا شہزادہ بائی۔ بائی جی، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب کبڈی کلب استاد غلام عباس بٹ ہونی بہت مان کردے آ۔ کاکا جٹ 85 لیلاں والا ساڈا بائی، بائی جی سعودی عرب چ بیٹھا۔ اور رانا احمد دبئی والا ساڈا کنگ پروموٹر آ بائی جی، مکہ کبڈی کلب ساڈے جانی بائی ہوناں دی کلب دا۔ بہت زیادہ شکریہ رانا احمد صاحب، تہاڈے محبتاں دا، تہاڈے ستکار دا بہت زیادہ شکریہ۔ دبئی والا ساڈا پکا پروموٹر رانا احمد صاحب۔ چودھری شان کمبوہ صاحب، چودھری شان کمبوہ ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والا ساڈا شہزادہ بائی۔ بائی جی آؤنا سی ایس کبڈی کپ تے ساڈے بائی نے، تاں بائی جی ملیشیا چ بیٹھا ہویا۔ چودھری شان کمبوہ ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والے، بہت بہت زیادہ شکریہ جی۔ اوہناں ولوں وڈے مان میرے واسطے وی۔ چودھری شان کمبوہ ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والے، میاں سیل لمبردار صاحب اے اور اوہناں دے نال ساڈے جناب چودھری قاسم گجر صاحب اے، عبدالسلام جگا سندھو بائی جی، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ جی۔ رانا ارشد خان موٹھو والیا، چودھری عامر شہزاد گھمن آ گیا بائی جی، سردار یاسر فاٹو گھر جوٹا بائی جی، ساڈے ایس کبڈی کپ دے نوٹاں دی برسات کرن والے رانا ارشد خان موٹھو والیا، 63 مہتے دا اک سلکھنا ثبوت اے۔ جی آیاں نوں، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور ساڈے 8 چک سائیں دی کھوہ والے، سائیں دی کھوہی والے لالا برادران جناب، ساریاں دا بہت بہت شکریہ۔ سٹی ہاؤسنگ والے ساڈے چودھری ایس این گجر، چودھری سجاد صاحب لنگڑیال، میں رمضان صاحب آ پیسرے توں، رانا بشارت صاحب، بہت بہت شکریہ جی۔ رانا ارشد خان موٹھو والیا، چودھری عامر شہزاد گھمن صاحب، مشرف جوئے جنجوعہ، دنیا دی کبڈی دا اک وڈا مل اے۔ اور جناب رانا ظفر عالم صاحب اے، رانا ظفر عالم صاحب، لالا برادران بائی جی، بہت زیادہ شکریہ۔ لالا ظفر عالم صاحب، بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ اور دوئے پاسے رانا ارشد خان موٹھو والیا، بائی جی نام ہی کافی اے، اک راجپوتاں دے وچ وڈا ناں گنیا جاندا اے رانا ارشد خان جی۔ اوہناں دی ساری سنگت نوں بائی جی چیچے طور تے جی آیاں نوں، دھن بھاگ، کھلیاں بانہاں، کھڑے متھے جی آیاں نوں آکھدے آ۔ میرا بھرا وڈا۔ آؤ آ گیا بائی اوئے، آؤ دیکھ نوٹاں دی برسات اے۔ رانا ارشد خان نام ہی کافی اے اور لالا برادران یا بڑدرا سارے سجناں متراں دا وڈا دھنواد بائی اوئے۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ بائی جی۔ آہ جیہڑے فالتو، بھائی جی مہربانی، کرسیاں خالی کر دیو بئی، کرسیاں خالی کر دئیے، مہربانی۔ ہاں، تہاڈی مہربانی اے۔ بئی ڈھول والے، اپنا انعام جیہڑا ہن لے لیا نا، ہاں، ہن ڈھول نہیں وجاؤنا، تہاڈی مہربانی، مہربانی جی تہاڈی۔ فائنل میچ چلن لگا بائی جی میدان دے وچ۔ چوٹی دا سیٹ اے، پوری اڑفس ہونی اے، پٹاکے پینے بائی اوئے۔ فائنل میچ اے اور دھن دھن والا ماحول اے۔ رانا ارشد خان موٹھو والیا، بائی جی نام ہی کافی اے۔ رانا ارشد خان جی، اوہناں دی ساری سنگت اے۔ چریا مرشداد گھمن آ گیا بائی جی، سردار یاسر فہد ڈوگر اور چوہدری شاہ جہاں والا دبئی دے وچ بیٹھا اے۔ چوہدری احتشام والا، رانا عمران صاحب سبزی منڈی والے اور کہندے رائے قمر صاحب ریسکیو 112 والے، چوہدری اختر حسین دھروآ صاحب، بہت بہت زیادہ شکریہ بائی جی، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا بہت زیادہ شکریہ جی۔ ہاں جی بائی جی، 8 چک سائیں دی کھوہی والا ساڈا لالہ قمر صاحب اے۔ ہاں جی بائی جی، ساڈے چوہدری شان کمبوہ صاحب ایس کے ٹریڈرز والے، اوہناں ولوں بائی جی 5000 روپیہ میرے واسطے مان پجیا۔ سیوا حوصلہ افزائی، بہت زیادہ شکریہ۔ جناب میاں سہیل لمبردار صاحب 220 بہو والے والے اور جناب اوہناں دے نال ساڈے جناب عبدالسلام جگا سندھو صاحب اے، ساڈے لالہ برادران آئے، 8 چک سائیں دی کھوہی والے لالہ برادران، رانا یعقوب صاحب اے، رانا قمر صاحب اے، رانا جہانزیب صاحب اے، رانا شاہ زیب صاحب اے، بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا بہت زیادہ شکریہ۔ جناب رانا ارشد خان موٹھو والیا اور جناب ساڈے سٹی ہاؤسنگ والے چوہدری احسان گجر صاحب اے، چوہدری سجاد لنگڑیال صاحب، مہر رمضان صاحب، تاں ساڈے بینسرے والے رانا بشارت صاحب اے، بہت بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا، ستکار دا بہت بہت زیادہ شکریہ جی۔ اور ساڈے کاسی پٹوری والے رانا زکریا صاحب اے، چوہدری شہباز جٹ، چوہدری ارشد جٹ، رانا قیوم صاحب اے، کاسی جی پٹوری والے، بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا جی۔ بھا جی، ہلے شروع کرنا اے۔ بس جلدی کریو، مہربانی تہاڈی۔ فیرسول بندیشہ، فیرسول بندیشہ، فیرسول، رانا دانش بھائی دی گل سن لو۔ فیض رسول، رانا دانش بھائی دی گل سن لیے۔ بھائی جی، آفیشلز آ جاؤ۔ رانا اکرام صاحب، کھالے بدل بھائی، سیف الرحمان سندھو صاحب، رانا حسیب خان سعودی عرب والا، ساڈا رانا حسیب اے سعودی عرب والا بھائی، اوہدے ولوں بھائی جی ساڈے آفیشلز واسطے وڈی سیوا جیہڑی اے، ستکار محبتاں سانجھیاں ہون جا رہیاں۔ رانا حسیب ساڈا سعودی عرب والا شہزادہ بھائی۔ بھائی سیف سندھو، سیف سندھو صاحب، بھائی سیف سندھو۔ اوئے کامران، توں تھکیا، میں بولدا۔ میں سارے پراں کردا۔ آ نا، میں فیر اوہ بنڈی اے۔ اوہ کرن دے نا انٹرویو تے اوہدا کر کے اوہ کہن دے۔ ناں بولنے پورے چار، تے دوسرا بولنا رانا قاصر۔ اک منٹ جی، اک منٹ۔ بڑی مہربانی۔ رانا اختر عالم ہو گیا، رانا ظفر عالم ہو گیا، ہیں؟ رانا جعفر۔ ہاں جی بائی جی، میچ اودھر سٹارٹ ہون لگا، فائنل میچ، پٹاکے پین لگے بائی اوئے۔ کہندے ہوندے نا بائی جی، آؤ دیکھ۔ اوئے، اوہ تیری گل ٹھیک آ، فیر لوکاں کہنا میچ شروع ہویا، بولن نہیں دے۔ رانا قیوم۔ میں کہیا جی، میرے کول سارے ہی لکھے ہوئے آ۔ بار بار نہ ڈسٹرب کرو، کوئی نہیں، مینوں جیہڑے کمیٹی نے دے دتے، میں بولی جانے، ٹینشن نہ لوو۔ میرے کول لسٹ کڈی وڈی آ، دیکھو، ایدھر دیکھو، 700 نام ہونا، آہ دیکھو، آہ سارے مینوں اوہناں نے دتے ہوئے آ۔ آہ دیکھو کنے نام آ، جنے آپاں نام کرنے سارے دوبارہ۔ آہ میں تہاڈے لکھ لئے آ، اپنا بریگیڈیئر رانا اختر عالم صاحب، رانا ظفر عالم صاحب، رانا جعفر خان، سارے لکھ لئے۔ اوئے، او ویکھ ایدھر آ۔ اوئے۔ بھائی جان، لو، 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 لو۔ بھائی کامی، اینوں آئیں یار تھوڑا جیہا۔ ہاں جی بائی جی، اودھر فائنل ہو گیا سٹارٹ۔ آؤ دیکھ میدان دے وچ علی رضا والا۔ آؤ، بہت شکریہ جی رانا ارشد خان موٹھو والیا۔ اور جناب ساڈے فیصل آباد لائلپور توں پجے ہوئے آ الحاج نصیر صاحب، حاجی عمران ووہرا صاحب، حاجی فاروق ووہرا صاحب، دھنواد بائی اوئے۔ آ گیا گل خان پٹھان۔ آؤ دیکھ اذان والا، او کتھے آ؟ چوہدری اختر حسین دھروا صاحب، چوہدری شاہجہاں والا دبئی والے، وڈے مان بائی اوئے۔ آؤ دیکھ میدان دے وچ اذان والا کردا ہویا چکے جام اے، تاں پوائنٹ جوڑدا ہویا بائی جی جعفر احمد عیسے پوائنٹ the کردا ہویا وادھا۔ کاسی پنڈوری والے ساڈے رانا زکریا صاحب اے، چوہدری شہباز جٹ، چوہدری ارشد جٹ، رانا قیوم صاحب اے اور ساڈے 8 چک سائیں دی کھوہی والے، رانا یعقوب صاحب اے، رانا قمر صاحب اے، رانا جہانزیب صاحب اے، رانا شاہ زیب صاحب اے۔ بہت زیادہ شکریہ بھائی اوئے، لالا برادران ساریاں دا۔ آؤ دیکھ دوئے پاسے سیاول جٹ پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے حصے، پوائنٹ the کردا ہویا وادھا۔ آ گیا دوئے پاسے بھائی اوئے، دلہ آ گیا، دلہ آ گیا میدان دے وچ، پوئی پوئی کے پھب دھردا ہویا۔ ایہہ زان والا پت اوئے، ایہہ اڑدیاں پھڑدا۔ رانا عمران صاحب سبزی منڈی والے۔ آؤ دیکھ زان والا، رانا اکرام صاحب دی وسل اے، پوائنٹ ہو گیا جعفراں دے حصے۔ آ جا ایدھر زان، ایدھر آ جا چوہدری۔ شاہ جہاں والا صاحب دبئی والے، اوہناں ولوں وڈے ستکار تہاڈے واسطے۔ آ گیا بائی جی امجد ہرل، رانا عمران سبزی منڈی والے بائی جی وڈیاں محبتاں سانجھیاں کردے ہوئے آ۔ اور لالا برادران ساڈے 8 چک سائیں دی کھوہی والے ساڈے وڈے بائی رانا یعقوب صاحب اے، رانا قمر صاحب اے، رانا جہانزیب سیف اللہ، واٹر انسپکٹر ساڈا بھائی استاد خلیل صاحب اے، چوہدری اکرم بندیشہ، رانا شوکت علی موٹھو والیہ، بہت زیادہ شکریہ جی۔ آ گیا بھائی اوئے ساما جٹ، آؤ دیکھ ساما جٹ لگا سی واکنگ تاں پوائنٹ جوڑدا ہویا بھائی جی ساما جٹ اپنی ٹیم دے حصے۔ رانا ارشد خان اے، رانا دانش خان اے، رانا حسیب اے، سعودی عرب والا بادشاہ رحمانی، بہت زیادہ شکریہ جی۔ آ گیا دوئے پاسے، آؤ دیکھ ویر ویر کبڈیاں پاؤندا ہویا۔ کھالے بدل دی وسل اے، پوائنٹ ہو گیا بھائی جی سٹاپ لین دے حصے۔ کاشی سدھو کبڈی کلب دے حصے پوائنٹ جوڑدا ہویا۔ جناب، 63 میتے دے وچ اک سر کڈھواں نام اے، بریگیڈیئر رانا اختر عالم صاحب اے، رانا ظفر عالم صاحب اے اور جناب رانا جعفر خان جی، اوہناں ولوں بائی جی وڈے مان سیوا۔ آؤ لگیا اذان والا بائی اوئے، کتھے چھڈدا اے؟ ایہہ کینیڈا دیاں گراؤنڈاں دے وچ بیسٹ ہون والا کھڈاری اے۔ اذان والا، باہر چیمبے چنگے دی دھرتی، چوہدری آمین والے دی اکھ دا تارا، پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے حصے۔ علی رضا والا آ گیا، علی رضا والا میدان دے وچ چڑھ چڑھ ریڈاں پاؤندا ای، مار مار ہلے، تاں پنڈ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر ہے پنجاب دا تے ماں دا ای لاڑا، جمیا ای کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ آ جامی جھنگ والا بائی اوئے، چوٹی the point جوڑدا ہویا اپنی ٹیم دے حصے۔ چوہدری رانا ارشد خان موٹھو والیہ، بائی جی نام ہی کافی اے، سجناں دے مڑکے دی تھاں لہو ڈولھنے والا رانا ارشد خان موٹھو والیہ۔ آؤ دیکھ دوئے پاسے، آؤ دیکھ، آؤ دیکھ اذان والا، آؤ دیکھ دلہ بائی جی، مرزے دی بگی وانگ اے، پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے حصے۔ ٹھیک ہو گیا پیا رسول فتح شاہ، رانا ارشد صاحب آ گئے آ پت، ہن کبڈی دا وی مل پینا شروع ہو جانا۔ رانا ارشد خان موٹھو والیہ، یاراں دے مڑکے دی تھاں لہو ڈولھنے والا۔ رانا ارشد خان جی، آہ پاسے دا سوہنا تاں ٹومباں ورگے یار، بائی اوتھوں پیار نہیں پٹدا جتھے سجن دین کھلار۔ رانا ارشد خان موٹھو والیہ، بائی جی نام ہی کافی اے۔ 63 میتے دے وچ اک سلکھنا ثبوت اے، ہر کبڈی کپ دے سدا بہار مکھ مہمان ساڈے رانا ارشد خان جی، بہت بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ آؤ دیکھ دوئے پاسے آ گیا ساما جٹ آ گیا، ساما جٹ آ گیا بائی میدان دے وچ۔ لگا توحید والا تاں پوائنٹ جوڑدا ہویا ساما جٹ اپنی ٹیم دے حصے، پوائنٹ the کردا ہویا وادھا۔ بہت بہت شکریہ رانا ارشد خان جی، اپنے 63 میتے والے رانا ظفر عالم صاحب، رانا کاکا موٹھو والیہ، باٹھاں دی دھرتی والا ساڈا مشہور جنجوعہ۔ آؤ دیکھ دوئے پاسے جانی جٹ، رانا احمد دبئی والا۔ آؤ دیکھ کاکا جٹ سعودی عرب والا۔ پوائنٹ ہو گیا بائی جی ریڈر دے حصے۔ چوہدری شان کمبوہ صاحب، ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والے، اوہناں ولوں بائی جی 10,000 روپیہ میرے واسطے ستکار پجیا، سیوا حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ جی۔ جناب چوہدری شان کمبوہ صاحب، صدر موٹر مارکیٹ ایس کے ٹریڈرز والے۔ آ بائی اوئے، اذان والا لگا ہویا، عرفان فوجی، اذان والا لگا ہویا، تہانوں پتا۔ پوائنٹ جوڑدا ہویا بائی جی اپنی ٹیم دے حصے۔ پچھے ہو جاؤ یار، پچھے ہو جاؤ۔ آ گیا بھائی جی امجد ہرل۔ رانا ارشد خان جی، وڈے کیہان توں رانا ارسلان صاحب آئے آ تہاڈے سدے تے۔ یار قاسم ڈوگر کتھے آ؟ سردار قاسم ڈوگر، یاسر خان ڈوگر دا بھتیج۔ سردار قاسم ڈوگر صاحب کتھے آ؟ جناب ساڈے چوہدری عامر شہزاد گھمن صاحب اور جناب ڈاکٹر مونم صاحب، چوہدری سلیم جٹ صاحب، بہت زیادہ شکریہ جی۔ ساڈے سیف اللہ واٹر انسپکٹر ساڈے، بہت زیادہ شکریہ۔ استاد خلیل صاحب، چوہدری اکرم بندیشہ صاحب، رانا شوکت علی موٹھو والیا، رانا ارشد خان موٹھو والیا، بھائی جی انعام ای کافی اے۔ آؤ دیکھ دوئے پاسے دلہ اگے ہویا بھائی جی، علی سمرا میدان دے وچ، چوہدری شاہ جہاں والا دبئی دے وچ بیٹھا، چوہدری احتشام والا۔ آؤ دیکھ میدان دے وچ پیندے پٹاکے، وجدے للکارے، آئے ہائے، صدقے صدقے۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ دلے ایدھر آ پت، دلے ایدھر آ۔ رانا ارشد خان موٹھو والیا، ساڈے وڈے بھائی آئے ہوئے آ پت، ہر ہر ریڈ تے کھلے ستکار دین والے۔ آ گیا بھائی جی علی رضا والا، آ گیا میدان دے وچ علی رضا والا، کھالا بدل۔ آؤ دیکھ برانڈ میچ ریفری، پوائنٹ ہو گیا جی۔ کھالا بدل، ایدھر آ کھالے، آ جا، آ جا۔ رانا ارشد خان موٹھو والیا، تہاڈے سٹائل دے رانا ارشد صاحب ہن آ لو۔ سیف اللہ واٹر پولیس، چوہدری اکرم بندیشہ، رانا شوکت علی موٹھو والیا، تاں ساڈے کھولے والے توں رانا صغیر خان صاحب اور جناب اوہناں دے صاحبزادے آئے ہوئے آ، تاں سابوآنے والے ساڈے رانا ارحم صاحب، رانا زید صاحب۔ آؤ دیکھ بھائی جی، وڈی ٹکر، وڈے مل بھڑ پئے آ۔ آئے ہائے، صدقے صدقے۔ میدان دے وچ پیندے ہوئے پٹاکے، رانا ارشد صاحب مل موڑدا ہویا۔ آؤ دیکھ میدان دے وچ، آؤ دیکھ۔ اذان ایدھر آ بھائی، اذان ایدھر آ۔ رانا ارشد خان موٹھو والیا اوہناں ولوں وڈے ستکار، رانا عمران صاحب سبزی منڈی والے ساڈے بھائی اور جناب راؤ قمر صاحب ساڈے ریسکیو 112 والے، بہت بہت شکریہ جی۔ رانا ارشد خان موٹھو والیا آ گیا بھائی اوئے۔ آؤ دیکھ میدان دے وچ سجاول جٹ سدھواں والا، آؤ لگا جامی جھنگ والا، استاد غلام عباس بٹ the شیر مورے کھڑا اور دے کے دوئے پاسے پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے حصے۔ ایدھر آ سجاول، سجاول ایدھر آ پت، آ جا۔ آ گیا بھائی جی دوئے پاسے دلہ آ گیا میدان دے وچ۔ آؤ دیکھ علی سمرا، علی سمرا لگا بھائی اوئے، ٹٹ کے لگا، مت کے لگا۔ علی سمرا جھکانیاں بہت آ دلے دیاں۔ آؤ دیکھ پوائنٹ جوڑدا ہے دلہ اپنی ٹیم دے حصے۔ رانا ارشد خان جی، چیچے طور تے تہاڈے واسطے کہ اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، کدے کسے نوں مندا بول نہیں او کہی دا۔ بھائی فیر وی جے کوئی چھیڑ لوے ستے ہوئے شیر نوں، آپاں کون آں کی آں، اوہنوں دس دئی دا۔ رانا ارشد خان موٹھو والیا، آ جا ایدھر امجد ہرل۔ رانا ارشد خان جی بیٹھے ہوئے آ، ہر ہر ریڈ تے، ہر ہر جپھے دے وڈے ستکار دیندے ہوئے آ۔ گل خان پٹھان پوائنٹ جوڑدا۔ رانا ارشد خان بھائی جی، تہاڈے سامنے 63 35 دا اک سلکھنا ثبوت اے۔ چوہدری شان کمبوہ، ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والا میرا شہزادہ بھائی، میاں سیل لمبردار صاحب اے اور جناب عبدالسلام جگا سدھو صاحب اے، اوہناں ولوں بھائی جی 10,000 روپیہ میرے واسطے مان پجیا اور 30,000 روپیہ جیہڑا ٹورنامنٹ کمیٹی واسطے۔ ایہہ فخر لگا، فخر لگا۔ بھائی جی جھوٹا 125 دینا چوہدری سعید اقبال اے، سرگودھیے ہوناں نے، مٹھو جٹ ہوناں نے، ملک عبدالرشید ہوناں نے۔ آئے ہائے، آئیو بھائی اوئے، فخر رندھاوا۔ بھائی جی پیار نال کی ہویا؟ پیار نال، پیار نال۔ سجاول، ارے آ پت، ڈاکٹر آصف گل صاحب ڈھوٹیاں والے، اوہناں دے کول جانا اے۔ رانا قیوم صاحب چولہے والے، رانا قیوم صاحب ساڈے چولہے والے۔ رانا قیوم صاحب 200 دی چولہے والے۔ چودھری شان کمبوہ، ساڈا صدر موٹر مارکیٹ والا، ایس کے ٹریڈرز والا ساڈا بھائی چودھری شان کمبوہ، سندھو صاحب، میاں سیل لمبڑدار صاحب، اوہناں ولوں بائی جی 10,000 روپیہ میرے واسطے۔ ستکار پجیا، سیوا پجی اے، حوصلہ افزائی دا بہت شکریہ جی چودھری شان کمبوہ صاحب۔ اوئے ہوئے ہوئے ہوئے، رانا ارشد صاحب، اک جنگ اودھر لگی، اک ایتھے لگی۔ بائی جی، 12 پوائنٹ جیہڑے آ، 12، علی رضا والا کبڈی کلب دے 12 پوائنٹ اے اور دوئے پاسے کاشی سندھو کبڈی کلب دے اوہ 12.5 پوائنٹ اے۔ اک واری تاڑی ہور دیو ٹکا کے سارے۔ رانا قیوم خان جی، 200 دی چولہے والے، بہت زیادہ شکریہ رانا قیوم صاحب، اوہناں ولوں 5000 روپیہ بائی جی میرے واسطے، حوصلہ افزائی سیوا دا بہت زیادہ شکریہ جی۔ رانا ارشد خان موٹھو والیا، رانا خادم حسین جی، بہت زیادہ شکریہ رانا ارشد خان موٹھو والیا جناب، اوہناں ولوں وی میرے واسطے وڈے مان پجے، وڈی سیوا، حوصلہ افزائی دا بہت بہت زیادہ شکریہ جی۔ رانا یاسر خان جی، رانا یاسر صاحب، بہت زیادہ شکریہ۔ اور ساڈے اٹھ چک سائیں دی کھوہی والے وڈے پردھان آئے ہوئے آ جناب، سابوآنے والے رانا ارحم صاحب، رانا زید صاحب، وڈے گھیالے توں رانا ارسلان صاحب، رانا ظفر عالم صاحب، رانا کاکا موٹھو والیا، بہت زیادہ شکریہ جی۔ آ گیا بھائی ساما جٹ، تھوڑا پچھے ہو جائیے۔ اذان والا لگا۔ اوئے ہوئے بھائی، ٹکر بہت وڈی اے، پیندے پٹاکے، باراں سنگیاں سنگ پھسے ہوئے آ۔ پوائنٹ ہو گیا جی۔ ساما ایدھر آ، رانا ارشد خان موٹھو والیا، نام ہی کافی اے۔ بہت بہت زیادہ شکریہ، وڈے ستکار دیندے ہوئے آ۔ رانا قیوم صاحب ساڈے، بہت زیادہ شکریہ رانا قیوم صاحب۔ اور جناب چیچے طور تے رانا ارشد خان جی تہاڈے واسطے۔ آہ دیکھ پیندے پٹاکے، فیض پردیسیا، کپ میتے والا چلدا ہویا میدان دے وچ۔ آہ دیکھ اتے تھلے ہو گئے دونے، وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھیڈو جیہڑا ہوؤ جان چ بھارا۔ آ فخر رندھاوا 5 تریک والے۔ یار تاڑی مارو اک واری سارے۔ فخر ایدھر آ پت، ایدھر آ۔ فخر ایدھر آ۔ ساڈے رانا ارشد خان موٹھو والیا، چودھری احمد نواز گجر صاحب۔ اذان والیا، تیرے جپھے تے ہن شرطاں لگن ڈے پئیاں۔ آہ دیکھ، رانا قیوم صاحب ہوراں ولوں تیرے واسطے پت وڈے ستکار ہونے آ۔ آ گیا دوئے پاسے امجد ہرل، عرفان مانے جٹ لدھیانے دا شیر۔ آہ دیکھ کوچ فاروق آرمی والا، اوہدے کول کردا تیاری۔ آہ دیکھ پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے حصے۔ ایدھر آ جا امجد۔ رانا ارشد خان موٹھو والیا، ہر ہر ریڈ دے، ہر ہر جپھے دے دیندے ہوئے مایا دے گپھے۔ آ گیا بائی جی دلہ میدان دے وچ۔ اذان والیا، تیرے جپھیاں تے شرطاں لگدیاں پئیاں۔ آہ دیکھ لگا توحید والا، آہ دیکھ میدان دے وچ توحید والا۔ آہ دیکھ ساڈے سپورٹس نویں لاہور والے نوں رانا ارشد خان ہوراں ولوں۔ رانا ارشد خان صاحب، میں تاں پہلے کہندا ہندا کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پارس بانہہ دے وچ ہونا پورا ٹل چاہیدا۔ اوکھا کم ہوندا بائی چدھرا کرنی، کیونکہ ایہدے لئی جیب نہیں دل چاہیدا۔ ایہہ بائی جی جیباں دی گل نہیں ہوندی، بینکاں دے وچ پئے کئیاں دے اُلی لگدی ہوندی اے، گراؤنڈاں دے وچ خرچنا ہر بندے دے وس دی گل نہیں ہوندی۔ آہ دیکھ جامی جھنگ والا بائی جی لے گیا سٹینڈ، کر گیا چکا جام۔ جامی ایدھر آ، ایدھر آ۔ اگلے مہینے دی 5 تریک دے 184 برات والے کبڈی کپ دے، چودھری سعید اقبال سرگودھیا، لالا سجاد پنجاب پولیس، مٹھو جٹ انٹرنیشنل، پنجابی سپورٹس کبڈی کلب والے، چودھری عامر گل، چودھری کاشف گرایا، چودھری نوید گرایا، ملک عبدالرشید صاحب ہوراں ولوں جھوٹا 125 بائی اوئے اس منڈے واسطے دتا جانا۔ چودھری سعید اقبال سرگودھیا جیہڑا پتاسیاں وانگ جھوٹے 125 ونڈ رہے آ۔ آ گیا ساما جٹ، اذان والا، آئے ہائے۔ آ بائی جی، ایہہ توں تگڑی کبڈی نہیں ہو سکدی بائی۔ ہن آپاں ایہناں دے ہتھاں چ تلواراں پھڑا دئیے۔ یار تاڑی دا مارو اک واری سارے۔ لین دین نصیباں دا، پیسے تے رانا ارشد صاحب دئی جان ڈئے آ، تاڑیاں دا مارو تسیں۔ آہ دیکھ دوئے پاسے امجد ہرل، فخر رندھاوا، او بائی وڈے مل ویر پئے آ۔ آہ دیکھ امجد ایدھر آ۔ امجد ایدھر آ۔ امجد ایدھر آ، آؤ دیکھ لگا زان والا، گل پٹھان اے، گل پٹھان اے۔ آؤ دیکھ پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے حصے۔ آ گیا بائی جی، دوئے پاسے آ گیا علی رضا والا، چودھری شاہجہاں والے دا بھتیج آ گیا۔ آ گیا بائی جی، باہر چننکے دی دھرتی دا، چودھری یامین والے دا سلکھنا سپوت اے۔ آؤ دیکھ، دوئے پاسے، آؤ دیکھ، آؤ دیکھ، آؤ دیکھ میدان دے وچ کردا ہویا چکے جام اے۔ ایہہ بائی اوئے جامی جھنگ والا، استاد غلام عباس بٹ the شاگرد۔ شیلو، اچھا شیلو لگا ہویا اے، کاشی سندھو دا شاگرد۔ شیلو ایدھر آ پت۔ رانا ارشد صاحب، 500 آ منڈے دا ضرور بندا اے۔ چھوٹی عمر دے وچ وڈا، وڈا سٹاپ کیتا نا، کھڈاری وڈے نوں سٹاپ کیتا۔ آہ دیکھو، شیلو ساڈا کاشی سندھو دا شاگرد اے۔ دوئے پاسے آ گیا جی، دلہ آ گیا میدان دے وچ، پھیر پھیر کبڈیاں پاؤندا ہویا۔ آؤ دیکھ دوئے پاسے زان والا لگا، ٹٹ کے لگا، مت کے لگا، پر بھاج بہت آ بائی دلے دی۔ پوائنٹ جوڑدا ہویا دلہ اپنی ٹیم دے حصے۔ پہلی واٹر بریک ہوئی اے، ہاف سماں ہو گیا۔ پوائنٹ سانجھے کرو جی، پوائنٹ سانجھے۔ رانا دانش خان ساڈا 63 جیم میتی والا شہزادہ بائی ساڈے لائلپور توں پجے ہوئے آ۔ الحاج نصیر ووہرا صاحب، حاجی عمران ووہرا صاحب، حاجی فاروق ووہرا صاحب، کاسی جی پنڈوری والے، رانا زکریا صاحب، چودھری شہباز جٹ، چودھری ارشد جٹ، رانا قیوم خان۔ تاں ساڈے 74 ٹھیکری والے توں آئے ہوئے آ رانا شفاق، اوہناں دے نال اوہناں دے ساتھی جنے آئے ہوئے، ساریاں دا بہت زیادہ دھنواد۔ سٹی ہاؤسنگ والے چودھری احسان گجر صاحب، چودھری سجاد لنگڑیال صاحب، مہر رمضان صاحب، تاں ساڈے پینسرے والے بائی جی رانا بشارت صاحب، اٹھ چک سائیں دی کھوہی والے رانا قیوم صاحب، رانا قمر صاحب، رانا جہانزیب صاحب، رانا شاہزیب صاحب، تاں سیف اللہ واٹر انسپکٹر ساڈا بھائی، اور جناب استاد خلیل صاحب، چودھری اکرم بندیشہ، رانا شوکت علی موٹھو والیا، اور جناب کھلیال توں ساڈے رانا صغیر صاحب، اوہناں دے نال اوہناں دے صاحبزادے، تاں سابوآنے والے ساڈے رانا ارحم صاحب، رانا زید صاحب، تاں وڈے گھیالے والے رانا ارسلان صاحب، 63 میتے توں رانا ظفر عالم صاحب، رانا کاکا موٹھو والیا۔ بائی جی، پوائنٹ کی اے فیرسول؟ پوائنٹ دسو جی، پوائنٹ پوزیشن کی اے ہاف سمیں دے وچ؟ پوائنٹ دس بئی، دس لئیے نا بائی، کوئی گل نہیں۔ آ جا یار، آ جا، پوائنٹ دس دئیے اک واری۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے بائی جی، کوئی گل نہیں۔ ہیگا جی۔ ہاں جی بائی جی، میچ ہو گیا فیر سٹارٹ۔ آ گیا امجد ہرل، امجد ہرل آ گیا میدان دے وچ۔ رانا دانش خان، رانا سیب، آؤ دیکھ پیندے پٹاکے، جھنگ والا جامی، آؤ دیکھ پوائنٹ ہو گیا ریڈر دے حصے۔ امجد ہرل۔ ٹھیک اے جی، چل بئی آ گیا بائی جی دوئے پاسے، آ گیا میدان دے وچ، آ گیا ساما جٹ۔ آؤ دیکھ شکرے جیہی اکھ تے شیراں جیہی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ ویکھ لے شکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی دے گھیب پت جٹاں دا۔ کھالا بدل بائی جی، برانڈ منیا جاندا اے۔ ساڈے 200 دی چولہے والے راجپوت آئے ہوئے آ، بہت زیادہ شکریہ۔ چوہدری عامر شہزاد گھمن صاحب، ڈاکٹر مونم صاحب، چوہدری سلیم جٹ، بریگیڈیئر رانا اختر عالم صاحب، رانا ظفر عالم صاحب، رانا جعفر صاحب، تاں باٹھاں والے راجہ عدیل صاحب دا بہت بہت زیادہ شکریہ جی۔ آؤ دیکھ، آؤ دیکھ، پٹاکے پیندے ہوئے آ۔ استاد عرفان فوجی، آؤ دیکھ، آئے ہائے بائی جی، ایہنوں کہندے آ کبڈی۔ ایہہ فخر رندھاوا بائی جی، انشاءاللہ اگلے مہینے 5 تریک والے کپ تے جھوٹا 125 ایہدے واسطے۔ فخر آ جا ایدھر۔ رانا اختر عالم صاحب اے، رانا ظفر عالم اوہناں دے بائی، بائی جی وڈے مان سیوا پجدا کیتے انتظامیہ کمیٹی واسطے۔ بہت بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ اودھر دیکھ زان والا ویہریا کھڑا بائی اوئے۔ آؤ دیکھ والا جٹ لگا ہویا اے۔ میں تہانوں دسیا نا، ایہہ روڈ نال لگدی زمین ورگا جٹ اے۔ ایم جٹ، ایم جٹ، آؤ دیکھ میدان دے وچ بائی جی پوری دھن دھن کراؤندا ہویا۔ پوائنٹ ہو گیا بائی جی جعفراں دے حصے، علی رضا والا کبڈی کلب دے حصے۔ اذان والا ایدھر آؤ، ایدھر آؤ جی۔ رانا ارشد صاحب بیٹھے آ، رانا عمران صاحب سبزی منڈی والے، رانا ارشد خان موٹھو والیا۔ بائی جی نام ہی کافی اے۔ بہت بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ اور دوئے پاسے آ گیا بائی جی میدان دے وچ۔ آؤ دیکھ، آؤ دیکھ صدقے آ جامی جھنگ والا۔ تسیں ناں دسو۔ رانا حسنین صاحب، 8 چک سائیں دی کھوہی والا ساڈا بائی۔ رانا حسنین ساڈا 8 چک سائیں دی کھوہی والا شہزادہ بائی۔ بائی جی پیار نال۔ اوہ دیکھ دوئے پاسے توحید والا۔ بائی جی دیکھ کھچ پٹی ہوئی آ، رکھ لیا تھلے۔ آؤ دیکھ، آؤ دیکھ پیندے ہوئے پٹاکے، وجدے ہوئے للکارے۔ آؤ دیکھ، آؤ دیکھ، صدقے، صدقے۔ پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے حصے۔ آ گیا دوئے پاسے امجد ہرل آ گیا بائی اوئے۔ امجد ہرل چڑھ چڑھ ریڈاں پاؤندا ای، مار مار ہلے، دھاپڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر ہے پنجاب دا، ماں دا ای لاڑا، جمیا ای کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ بشر ڈی جے ساؤنڈ سسٹم والا ساڈا بائی۔ بائی بشر صاحب، زندگی دے وچ لاہ چڑھا ہوندا ہی رہندا۔ اج ساڈے بائی the نقصان بہت ہویا، پر کوئی گل نہیں، رب ایسا نقصان نہ کرے جیہڑا مڑے نہ۔ اور کوئی گل نہیں، آپاں ایتھوں انشاءاللہ رب نے آپاں نوں جاگ لاؤنی فیر۔ رانا ساڈے میاں بشر صاحب، DJ sound system and lighting system والا، مین سردار بائی پاس والا بائی ساڈا۔ آؤ دیکھ، سیف الرحمان سندھو دسو بائی اوئے۔ پوائنٹ کدھر جی؟ پوائنٹ سیف الرحمان سندھو صاحب دی وسل ہے۔ پوائنٹ ہو گیا بائی جی ریڈر دے حصے، پوائنٹ جڑدا ہویا ریڈر دے حصے، پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور جناب راجہ عدیل صاحب باٹھاں والے، اور جناب بڈے گھیال توں رانا ارسلان صاحب، کھولے والے توں ساڈے جناب زیگم سہیل صاحب اور اوہناں دے صاحبزادے نال ہے۔ اور دوئے پاسے مانی بائی اوئے، تھوڑا فیصل ایتھوں پچھے تے کریے یار۔ بائی گراؤنڈ دابو آ، اگے نوں آ جاندے سارے۔ پچھے ہو جاؤ، تہاڈی مہربانی یار۔ کیہڑا کم کردے آ؟ جناب ساڈے رانا حسیب صاحب سعودی عرب والے، رانا دانش خان میرا بائی، بائی جی نام ہی کافی ہے۔ بادشاہ، آ تھوڑے تھوڑے پچھانہہ کری یار ایہناں نوں۔ آہ کمنٹری والا ایدھر لے آؤندا، شاید ایہدا کر کے الٹ دے اگانہہ سارے، ایہدا وزن بہت آ ماشاءاللہ۔ ایہدا وزن 200 کلو آ، کرنا کی ایتھے؟ سڑیا نہ کر، کمنٹری والا سوہنا ہی اینا لگدا، اوہدے لاگے تاد کھلوتے آ۔ فیض المدیشیا آ گیا بائی اوئے، سیاول سدھواں والا، کرار سنگھیڑے دا شیر آ گیا۔ چوہدری اکرم بندیشا، رانا شوکت علی موٹھو والیا۔ اور بائی جی تہانوں دساں، اج ایہہ کپ جیہڑا بائی جی ہون دے چانس وی بہت گھٹ سی۔ فیض المدیشا گراؤنڈ بناؤن واسطے لبھدا کوئی نہیں سی۔ ایہہ سلام پیش کردے، چوہدری افتخار بندیشا کتھے آ؟ چوہدری افتخار بندیشا صاحب والا ساڈا کتھے آ؟ ایہہ بائی جی اوہناں نے بھج نس کر کے ایہہ جیہڑا گراؤنڈ تیار کیتا ہے، تاں ایہہ میچ ہون ڈیا۔ فیض المدیشا، تینوں پہلے آکھیا سی نا، میچ جیہڑا اتوار دا رکھ۔ چوہدری افتخار بندیشے اوہناں نوں چھٹی ہوندی اے، چھٹی دا بدھ توں آپ کرا لئی اج۔ جا، کرسی تے ایتھے آ جا۔ کرسی تے بہہ جا۔ نہیں، نہیں، کرسی تے نہیں۔ اک منٹ، اک منٹ۔ ایدھر میرے ویکھو۔ ہاں، ہاں۔ رانا، بریگیڈیئر رانا اختر عالم خان، ایہناں دا بھائی رانا ظفر احمد خان، لالا قیوم، رانا، نہیں، میں اوہناں ویڈیو بناؤنی۔ بریگیڈیئر رانا اختر عالم ہو گیا، رانا ظفر عالم ہو گیا، ہور دس۔ لالا قمر زمان۔ لالا قمر زمان۔ لالا قمر زمان، رانا جہانزیب، رانا شاہ زیب، رانا حسنین۔ اینے ناں مینوں چیتے ہی نہیں رہنے۔ میں تہانوں دسی جانا۔ ایتھے آ جا، فیر بنا ویڈیو۔ بنا دے۔ ہاں جی بھائی جی، ساڈے بریگیڈیئر صاحب ہے، رانا اختر عالم صاحب ہے، اوہناں دے بھائی رانا ظفر عالم صاحب ہے، اور چیچے طور تے لالا قمر زمان صاحب ہے، رانا جہانزیب صاحب ہے، رانا شاہ زیب صاحب ہے، رانا حسنین صاحب ہے اور رانا سفیان صاحب ہے، چیچے طور تے رانا کاشی صاحب ہے۔ ساریاں دا بھائی جی بہت بہت شکریہ۔ رانا کاشی صاحب اور بریگیڈیئر صاحب کہندے ہوندے نا، اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، کدے کسے نوں مندا بول نہیں او کہی دا۔ بھائی فیر وی جے کوئی چھیڑ لوے ستے ہوئے شیر نوں، آپاں کون آں، کی آں، فیر اوہنوں دس دئی دا۔ رانا سنی صاحب، اوہنوں دس دئی دا۔ بہت بہت شکریہ جی۔ رانا نکا صاحب، رانا ارشد خان موٹھو والیاں، راجہ دین صاحب باٹھاں والے اور رانا ارسلان صاحب اور 63 میتیاں والے رانا کاکا موٹھو والیاں صاحب، بہت بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ رانا دانش خان میرا بھائی اور رانا حسیب خان جی سعودی عرب والے، بہت بہت شکریہ۔ شانی جٹ میرا بھائی شہباز جٹ صاحب، بہت بہت شکریہ جی۔ رانا ارشد خان موٹھو والیاں، اوہناں ولوں بھائی جی مہر میرے واسطے، ستکار، حوصلہ افزائی، بہت شکریہ۔ ڈاکٹر آصف گیل صاحب ڈھوٹیاں والے، چوہدری شان کمبوہ، میاں سہیل لمبردار صاحب ہے اور نال عبدالسلام جگا سندھو صاحب ہے۔ آہ دیکھ دوئے پاسے آ گیا رانا حسیب سعودی عرب والا میرا بھائی، 1000 روپیہ اوہدے ولوں میرے واسطے ستکار پجیا۔ آہ دیکھ اذان والا بھائی اوئے، آہ دیکھ میدان دے وچ۔ چوہدری عبدالحفیظ ارائیں صاحب ہے۔ ملک اقبال، صدر پریس رحیم یار خان والے، تحسین احمد صاحب، آل پاکستان میڈیا کونسلر لیاقت پور والے، پرویز ارائیں صاحب، تحصیل لیاقت پور والے اور ساڈے حمزہ ارائیں صاحب دبئی دے اتے جاں، بہت زیادہ شکریہ جی۔ آہ دیکھ دوئے پاسے توحید والا، آہ دیکھ والا بھائی جی کھڑ گیا مورے والا، جٹ نوں جٹ لگا ہویا تاں پوائنٹ ہو گیا بھائی جی ریڈر دے حصے۔ کہندے نا بھائی جی، جنساں آپو اپنے زور دسن، جد بھکری تن چھڈیندیاں نیں۔ رانا سنی صاحب اٹھ چک سائیں دی کھوئی والے اور رانا ارشد خان، بہت زیادہ شکریہ جی۔ آہ دیکھ دوئے پاسے آ گیا بھائی میدان دے وچ۔ آہ دیکھ، آہ لگا جانی جٹ شرشمیر والا، رانا احمد دبئی والا۔ آہ دیکھ بھائی، وڈا پکا پروموٹر ہے رانا احمد دبئی والا۔ آہ دیکھ، ایدھر آ مانی، ایدھر آ مانی، ایدھر آ۔ رانا عمران سبزی منڈی والا ساڈا شہزادہ بھائی، رانا ارشد خان موٹھو والیاں، بہت بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ اور دوئے پاسے آ گیا بھائی اوئے میدان دے وچ۔ آہ دیکھ اذان والا لگیا تاں پوائنٹ ہے۔ آہ دیکھ ماری جد چھال لا کے زور پٹاں نال، اکھ دی جھمک نال کمال جیہا ہو گیا۔ آ گیا بھائی جی دوئے پاسے سیاول جٹ آ گیا، سدھواں پنڈ والا سیاول جٹ میدان دے وچ۔ آہ دیکھ جامی لگا جھنگ والا، جھنگ والا۔ آئے اوئے ہوئے ہوئے۔ رب سوہنا تندرستی بخشے۔ سیاول، سیاول سدھواں والا، جامی جھنگ والا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا بھائی جی جعفریاں دے حصے۔ جامی ایدھر آؤ، جامی ایدھر آ بھائی۔ بھائی جی، بھائی باہو یار، پیار نال بھائی باہو۔ رانا حسیب صاحب ساڈے سعودی عرب والے، رانا دانش خان جی، رانا منشی خان ٹرانسپورٹر، اوہناں دا پوتا شیر، ساڈے بائی جا پجے ہوئے آ، بہت بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ رانا دانش خان اور رانا ارشد خان موٹھو والیا، بائی جی نام ہی کافی اے۔ آؤ دیکھ دوئے پاسے آ گیا گل خان پٹھان۔ آؤ دیکھ دوئے پاسے علی سمرا اور لگا اذان والا۔ آؤ دیکھ لگا اڑدیاں پھڑن والا، بائیو لگا والا۔ آؤ دیکھ پت دیکھ جٹ دا، جپھے تے کھلوتا ای، شیر دا ایہہ بچہ تاں شیر دا ایہہ پوتا ای۔ ایہدے کولوں ڈردے نیں وڈے وڈے گبھرو۔ او جیہنوں جٹ نے پھڑ لیا، اوہنوں رج دھوتا ای۔ اذان ایدھر آ، ایدھر آ۔ رانا ارشد خان اپنے اور رانا عمران صاحب سبزی منڈی والے۔ ہیلو دوستو، یار پیسے دین والے ساڈے مہمان سٹیج تے بیٹھے آ۔ 330 روپے سٹے آ، 330 روپے گن لیو، جیہنے نیانے نے پھڑے بھاویں کلے کلے اوہ گن لو۔ تے یار میچ خراب ہو جاندا وا۔ سد کے دے دیو، بھاویں کسے نے 100 روپیہ دینا، 10 نے، سد کے دے دیو یار، نظام خراب نہ کرو۔ چلو جی، آہ جنہاں نے پیسے سٹے آ نا، اوہناں دے بہت بہت شکریہ کہ اوہناں نے نا شرارتاں کیتیاں، بڑی شرارت کرن دا بہت شکریہ۔ پرویز نے گھلیا وا۔ اک منٹ، ہن میچ چلن ڈیا۔ رانا قیوم خان 200 دی چولے والے، رانا قیوم صاحب ساڈے 200 دی چولے والے۔ رانا قیوم صاحب، چیچے طور تے تہاڈے واسطے کہ سر سٹ وڈیاں دی، گل سدا منی دی، تاں بئی جواک دی تاں رن دی، آکڑ نئیں او بھنی دی، تاں کدے وی بن اصلے نوں یار نئیں بنائی دا، بئی سستی لے کے کدے وی پگ نئیں او بنھی دی۔ رانا قیوم صاحب 200 دی چولے والے۔ آؤ دیکھ، آؤ دیکھ اذان والا بائی اوئے، کر گیا چکا جام۔ آؤ دیکھ چوہدری اختر حسین دھروا صاحب، چوہدری شاہ جہاں والا جی۔ اذان نوں، اذان ایدھر آ، اذان ایدھر۔ رانا قیوم صاحب آ گیا، رانا اذان والا ایدھر آ۔ رانا قیوم صاحب بیٹھے آ وڈے نوٹ لے کے۔ اودھر ساڈے رانا ارشد خان موٹھو والیا، اوہناں دے صاحبزادے رانا عثمان موٹھو والیا، رانا نعمان موٹھو والیا۔ بائی جی، ایہناں دے وی انشاءاللہ نا بائی جی دھن دھن کراؤنی آ باپو وانگ۔ اور کہندے ہوندے نا رانا اختر صاحب، رانا ارشد خان موٹھو والیا جی، ایدھر اذان، اودھر پت وڈے۔ آؤ دیکھ ایدھر، ایدھر وی آؤنا۔ ساڈے رانا صاحب ولوں 200 دی چولے والے۔ ہاں جی بائی جی، آہ لاسٹ واٹر بریک اے۔ باہٹ چیبے چننکے علی رضا والا کبڈی کلب دے 26 پوائنٹ اے اور کاشی سندھو کبڈی کلب دے 29.5 پوائنٹ اے۔ فیض پردیسیا، کپ تہاڈا بائی جی ٹکانے لگ گیا۔ کتھے چوہدری افتخار پردیسیا؟ چوہدری افتخار پردیسیا صاحب، صاحب والا کتھے اے بائی جی، جنہاں اج بھج نس کیتی اے ایسے گراؤنڈ واسطے؟ بہت بہت زیادہ شکریہ رانا ارشد خان موٹھو والیا، رانا عثمان موٹھو والیا، رانا نعمان موٹھو والیا۔ بائی جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈیاں محبتاں پیار پریتاں دا، تہاڈے ستکار دا بہت زیادہ شکریہ۔ رانا ارشد خان جی، چیچے طور تے تہاڈے واسطے کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندراں وانگ ایہناں دے کن وچ پا دیو کہ وارث کدے زندگی چ دھکا نئیں او جھلیا۔ بئی پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ رانا ارشد خان موٹھو والیا، رانا چاند خان موٹھو والیا اور رانا نعمان خان موٹھو والیا۔ آؤ دیکھ سیاول سدھواں والا چوٹی دا جوڑدا پوائنٹ۔ سیاول ایدھر آ، سیاول ایدھر آ پت۔ رانا حسیب خان سعودی عرب والا اور رانا دانش خان اور جہاں پر رانا ارشد خان موٹھو والیا، راجہ دین صاحب باٹھاں والے، رانا سنی صاحب اور ایدھر وی آ رانا قیوم صاحب 200 دی چولے والے۔ آئے ہائے، آ دیکھ بھائی اوئے، توحید والا، آ توحید والا، آ دیکھ بھائی، عوام تاں پچھے ہو جاؤ ساری۔ اذان والا بائی جی، چوہدری اختر حسین دھروا صاحب، چوہدری شاہ جہاں والا صاحب، چوہدری احتشام والا۔ پیر سن، میچ لاگو لاگی ہو گیا۔ آ گیا بھائی، آ گیا سٹینڈ جامی جھنگ والا۔ دوئے پاسے امجد ہرل۔ 6 وجدیاں ہوئیاں کھچاں، وجدے ہوئے للکارے۔ پرویز گجر، پوائنٹ ہو گیا جعفریاں دے حصے۔ جامی ایدھر آ، جامی ایدھر آ۔ رانا قیوم خان 230 چولے والا، کنڈی مچھ والا ساڈا بھائی۔ رانا قیوم خان 230 چولے والے، کنڈی مچھ والے وڈے نوٹاں دی برسات کردے ہوئے آ۔ اور چیچے طور تے وڈا دھنواد جی تہاڈا۔ چوہدری بلال رندھاوا صاحب، لاگے لاگے آ جاؤ۔ چوہدری بلال رندھاوا بھائی جی، ایہہ 63 میتے دا جیہڑا وی کپ ہوندا نا، چوہدری بلال رندھاوا صاحب دا 50,000 خرچہ پکا ہوندا اے۔ چوہدری بلال رندھاوا صاحب، بہت بہت شکریہ جی، اوہناں ولوں وڈیاں محبتاں سانجھیاں کردے ہوئے آ چوہدری بلال رندھاوا صاحب۔ چوہدری قمر زمان صاحب، چوہدری قمر زمان صاحب انشاءاللہ ایم پی اے آؤن والے سمیاں دے۔ چوہدری قمر زمان صاحب، بہت بہت شکریہ جی، تہاڈیاں محبتاں دا، تہاڈیاں سیوا دا، ستکار دا بہت شکریہ۔ امجد ہرل بائی جی ہلکی جیہی سٹ محسوس کیتی، رب سوہنا تندرستی بخشے، رب سوہنا مہر کرے ایہناں کھڈاریاں تے۔ اور بائی جی کہندے ہوندے نا، ساہن دا پت ساہن نہ وی ہووے، متھے گلی ضرور ہوندی اے۔ رانا عثمان موٹھو والیا، رانا نعمان موٹھو والیا، رانا ارشد خان موٹھو والیا ساڈے۔ اک دا فرق رہ گیا جی۔ بھائی جی، کیا ہوا؟ پیار نال یار، پیار نال۔ رانا ارشد خان موٹھو والیا، رانا عثمان صاحب قطر توں ساڈے لائیو جڑے ہوئے آ، رانا نعمان صاحب سعودی عرب توں لائیو جڑے ہوئے آ، رانا ارشد خان موٹھو والیا، اوہناں دے صاحبزادے، بہت بہت شکریہ بھائی جی، پیار نال۔ رانا نکا خان ساڈا 112 چک والا، رانا نکا خان جی، لو you تہانوں۔ رانا نکا خان 112 چک والا ساڈا شہزادہ بھائی۔ بھائی جی، میچ کرو جی سٹارٹ، فائنل میچ چلدا ہویا۔ اودھروں بھائی جی، چوہدری شان کمبوہ صاحب، ایس کے ٹریڈرز والے، صدر موٹر مارکیٹ، اور نال ساڈے عبدالسلام جگا سدھو صاحب اے اور جناب میاں سہیل لمبڑدار صاحب اے، اوہناں ولوں بھائی جی 10,000 روپیہ میرے واسطے، مان پجیا، سیوا پجی اے، اور 30,000 روپیہ ساڈے فیصل پردیشے دے ٹورنامنٹ کمیٹی واسطے اوہناں ولوں پجدا ہویا اے۔ ساڈے شان کمبوہ صاحب پچھلے سال والے کپ تے آئے سی، ایس سال فیر آؤنا سی، ایمرجنسی ملیشیا جانا پے گیا ساڈے بھائی نوں۔ شان کمبوہ صاحب، صدر موٹر مارکیٹ، ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والے ساڈے شہزادے بھائی سری شان کمبوہ صاحب، میاں سہیل لمبڑدار صاحب اور جناب ساڈے عبدالسلام جگا سدھو صاحب۔ بھائی جی، میچ دے آخری لمحات چلدے آ۔ رانا ارشد خان جی، دیسی گھے دے گھوٹی آ ہن جنے وی آپاں دیکھ لئیے۔ آہ لگا جامی جھنگ والا بھائی اوئے۔ آہ دیکھ، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، استاد غلام عباس بٹ، مٹھو جٹ، چوہدری سعید اقبال سرگودھیا، لالا سجاد ایس ایچ او پنجاب پولیس، چوہدری نوید گرایا۔ آہ دیکھ، چوہدری نوید گرائے ہوناں دی ٹیم دا کھڈاری ملک عبدالرشید صاحب اے۔ جامی جھنگ والا چوٹی دا سٹاپ لاؤندا ہویا۔ جامی ایدھر آ، جامی ایدھر آ، ایدھر آؤ، ساڈے بیٹھے آ۔ ایدھر آ جا، رانا قیوم صاحب بیٹھے، چوہدری بلال رندھاوے ولوں رانا قیوم صاحب، 230 چولے والے۔ اوئے بھائی سیف، اجے یار 10 پوائنٹ رہن ڈئے آ، 60 پوائنٹ ہوئے آ، 70 پوائنٹ ہونے آ۔ کوڈی تقریباً اک ادھے پوائنٹ the فرق آ تے عوام باہر کڈھ دے، ایہناں نے کی، ایہناں دا گھٹا پا دئیے یار ایہہ۔ پتا نئیں کیہڑی عوام چڑھی ساڈے سر یار۔ کڈے سوہنے دو تے تیسرا میچ ہاف ٹائم توں بعد خراب ہون ڈیا۔ 2 منٹ ٹھہر جا یار۔ کوئی نئیں، اک اک ٹیکا فیر لا لاں گے۔ کامی بہت ساہ لڑا یار، کم۔ آ گیا بھائی اوئے، سانبھا جٹ آ گیا میدان دے وچ۔ رانا قیوم صاحب، بہت بہت جی شکریہ۔ 200 دی چولے والے رانا قیوم صاحب۔ آؤ بھائی اوئے، وڈے مل بھڑ پئے آ۔ اذان والا، چوہدری بلال رندھاوا، آؤ دیکھ میدان دے وچ۔ جانا دوجی میرا بھائی رمضان جانا دوجی ساڈے چوہدری بلال بسرے ہونی، بلال رندھاوے ہونی، بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ جانا دوجی جی، بہت زیادہ شکریہ تہاڈے مان دا، سیوا دا، ستکار دا۔ آ گیا بھائی اوئے سیاول جٹ سدھواں والا، کرار سگھیڑے دا شاگرد آ گیا میدان دے وچ۔ اور دوئے پاسے آؤ دیکھ میدان دے وچ پیندے ہوئے پٹاکے، اور لگا جانی جٹ رانا احمد دبئی والا۔ آؤ دیکھ میدان دے وچ پیندے پٹاکے، آؤ دیکھ صدقے صدقے، چوہدری بلال رندھاوا آ گیا بھائی، رانا ارشد خان موٹھو والیا۔ آ جا ایدھر جامی، جامی ایدھر آ بھائی جی، پچھے ہو جاؤ۔ کیمرے والے نوں، فیصل کہندا جی کیمرے والے نوں چوہدری بلال رندھاوا صاحب 1000 روپیہ جیہڑا پہنچا دئیے آپاں۔ آ گیا بھائی جی، دلہ آ گیا میدان دے وچ۔ رانا قیوم صاحب، آؤ دیکھو رانا ارشد صاحب، پیر تے بدلہ، آؤ دیکھو پیر تے بدلہ لے لیا۔ اذان والا، او جٹاں the brand, بھائی جی کردا چکے جام، دھن دھن کراؤندا ہویا۔ اذان ایدھر آ، ایدھر آ۔ رانا ارشد خان جی موٹھو والیا، چوہدری بلال رندھاوا بھائی جی، اور اوہناں دے نال ساڈے بھائی رانا قیوم خان، 200 دی چولے والے۔ ایدھر رانا قیوم صاحب، اوہناں ولوں بھائی جی میرے واسطے وی وڈے ستکار، رانا قیوم صاحب کنڈی موچھاں والا ساڈا بھائی۔ آؤ دیکھ علی رضا والا، آؤ دیکھ لگا فخر اے، پوائنٹ جوڑدا ہویا۔ علی رضا ایدھر آ پت، ایدھر آ۔ چوہدری شاہجہاں والے ہوناں دا بھتیج۔ دھوم مووی والا تے فوٹوگرافر، ایدھر آؤ جی، فیصل بندیشہ صاحب دا۔ آ گیا بھائی اوئے، ساما جٹ آ گیا میدان دے وچ۔ آؤ دیکھ، آؤ دیکھ آ گیا ساما جٹ میدان دے وچ۔ لگا بھائی اذان والا، اوئے ہوئے، فیصل بندیشہ، او چوہدری افتخار بندیشہ۔ آؤ دیکھ، آؤ دیکھ، ٹنگ تا، ٹنگ تا، جیویں پالا جلالپوریا ٹنگدا۔ اودھروں کہندے ساڈے رانا قیوم صاحب۔ اذان ایدھر آ، اذان ایدھر آ۔ رانا قیوم صاحب، وڈے ستکار، وڈی سیوا۔ اوہناں ولوں بھائی جی میرے واسطے وی کھلے سنمان پجے آ۔ رانا قیوم صاحب، رانا ارشد خان موٹھو والیا، چوہدری بلال رندھاوا، جانا دوجی، جانا چوہدری بلال رندھاوا صاحب، تہاڈے واسطے ایہہ انکھی پتر لاڈلا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا تے ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ۔ ایہہ جاپدا گراؤنڈاں وچ انج جیویں کلا ای ہوندا لکھ۔ آؤ دیکھ، لگا جانی جٹ، آؤ دیکھ رانا احمد دبئی والا، آؤ دیکھ وجدیاں کھچاں۔ آئے ہائے بھائی جی، ایہہ توں تگڑی کبڈی نئیں ہو سکدی۔ رانا قیوم صاحب، ایہہ توں تگڑی کبڈی وی نئیں ہو سکدی۔ چوہدری بلال رندھاوا صاحب، بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ آ جا جانی، اودھر رانے قیوم ہوناں کول، چوہدری بلال رندھاوے ہوناں دے، رانے قیوم ہوناں دے، ایدھر وی۔ آؤ دیکھ، آئے ہائے بھائی، آ جیو پیر تے بدلہ، آ ای پیر تے بدلہ۔ جانی ایدھر وی، رانا ارشد خان موٹھو والیا، رانا دانش خان میرا شہزادہ بھائی، اور اذان ایدھر آ جاؤ، آ جاؤ، آ جاؤ اذان صاحب۔ رانا نکا صاحب ساڈے، رانا نکا صاحب، بہت زیادہ شکریہ جی رانا نکا صاحب۔ اوئے ہوئے، 33 تے 34.5۔ آؤ دیکھ جامی، آؤ دیکھ علی رضا والا۔ آ بھائی جی، آ کپ چلدا۔ رانا قیوم صاحب، فیصل بندیشہ، رانا سعید کتھے اے؟ رانا سعید صاحب تاں لگدا چلے گئے، پر چونہہ کوچاں نے ٹیماں بناؤنیاں اخیر کرتی یار۔ یار، ایہناں دا پیار آ ساڈے تکر جیہڑے آئے آ۔ باقی میچ ایداں دے گھٹ ای ہوندے آ، بندہ دلوں صاف ہووے تے فیر ای ہوندے آ، جے تیرے کرا ہونا تے فیر۔ جانا دوجی، رانا قیوم صاحب اے، رانا قیوم صاحب، آؤ دیکھو، لاسٹ کبڈی، لاسٹ کبڈی رہندی اے۔ زہیر ایدھر آ جا۔ رانا نکا 112 والا، رانا نکا 112 والا، رانا قیوم صاحب چولہے والے۔ آؤ دیکھ، جانی جٹ لگا۔ آؤ دیکھ میدان دے وچ پھڑ لیا گٹا مانی ہن۔ آؤ دیکھ صدقے چوہدری بلال رندھاوا۔ آؤ دیکھ میدان دے وچ، آئے، آئے ہائے بائی جی، صدقے، صدقے۔ آؤ دیکھ جانی جٹ، رانا احمد دبئی والا بہت مان کردا بائی اوئے۔ رانا قیوم صاحب، بہت زیادہ شکریہ۔ چوہدری بلال رندھاوا صاحب، بہت بہت زیادہ شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ رانا نکا صاحب، تہاڈا وی دھن واد کردے آں رانا نکا صاحب۔ چوہدری بلال رندھاوا صاحب، ڈونگھیاں دے تارو سی، کنارے مار گئے۔ بائی کلے کارے چنگے سی، سہارے مار گئے۔ او ویریاں دی سانوں نہیں سی بھورا پرواہ، سانوں ساڈے جان توں پیارے مار گئے، سانوں ساڈے جان توں پیارے مار گئے۔ چوہدری بلال رندھاوا صاحب، بہت زیادہ شکریہ۔ جانا دوجی اپنا بھائی، بہت بہت زیادہ شکریہ جی۔ 34 پوائنٹ بائی جی، علی رضا والا کبڈی کلب باہر چیمے چننکے دے۔ تے بائی جی، 35.5 پوائنٹ جیہڑے کاشی سندھو کبڈی کلب دے۔ اک واری تاڑی ہون دیو پنجابیو سارے۔ اور بائی جی، ساڈا شہزادہ بائی چوہدری شان کمبوہ، ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والا، صدر موٹر مارکیٹ، چوہدری شان کمبوہ صاحب، عبدالسلام جگا سندھو صاحب، میاں سیل لمبڑدار صاحب، اوہناں ولوں بائی جی میرے واسطے 10,000 روپیہ مان پجیا، سیوا حوصلہ افزائی دا بہت بہت شکریہ جی۔ چوہدری شان کمبوہ صاحب، ایس کے ٹریڈر موٹر مارکیٹ والے، اور چیچے طور تے میاں سیل لمبڑدار صاحب، عبدالسلام جگا سندھو صاحب، اوہناں ولوں 30,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے، 10,000 روپیہ میرے واسطے مان پجیا۔ بہت زیادہ شکریہ جی۔ چوہدری شان کمبوہ صاحب نے آؤنا سی، لیکن جیہڑا اوہناں نوں ایمرجنسی ملیشیا جانا پے گیا۔ بہت زیادہ شکریہ جی چوہدری شان کمبوہ صاحب۔ ہاں جی، چوہدری حسنین سندھو صاحب، علی حسن سندھو، ساڈا شہزادہ بھائی چوہدری ذوالفقار۔ میں رمضان، میں رانا صاحب دے نال آیا، فیصل آباد سٹی ہاؤسنگ۔ میں رمضان صاحب ساڈے سٹی ہاؤسنگ والے لیل پوریے ساڈے، بہت زیادہ شکریہ جی۔ میں رمضان صاحب، تہاڈیاں محبتاں دا، تہاڈی سیوا دا بہت زیادہ شکریہ جی۔ ہاں جی، حسنین سندھو، علی حسن سندھو، حمزہ سندھو، بائی جی، ایہہ سارے بائی انشاءاللہ جیہڑے نا سہیوگ دے نال اپنے ایہہ وڈی عید توں دوجے دیہاڑے جیہڑا کبڈی دا کپ کرا رہے آ اپنا 47 فتوآنے دے وچ، جیہدے وچ پاکستان دیاں وڈیاں چار کلباں جیہڑیاں کھیڈ رہیاں۔ میں رمضان صاحب، وڈیاں کلباں کھیڈ رہیاں اوہدے وچ، جیہدے وچ ہاؤس آف ٹائیگر کبڈی کلب استاد غلام عباس بٹ، 51 صیاداں ساڈے اشفاق ڈھلوں ہوناں والی، معروف جٹ منڈے پنڈیا، اور بائی جی کمیٹی ٹیم ہونی اے ساڈے 47 فتوآنے دی، جیہڑی ساڈے جعفر سندھو ہوناں والی ایہہ کلب ہونی بائی جی، جیہڑی انتظامیہ کمیٹی وی ہونی آ، اور جیہدے وچ بائی جی پاکستان دے سارے چوٹی دے کھڈاری کھیڈ رہے آ۔ سارے بائی جی بہم آ کے پجیو، اس میلے دی رونق چ کریو وادھا۔ جیوندے وسدے رہو، رب راکھا جی۔ حمزہ سندھو صاحب۔ مہر رمضان صاحب، مہر رمضان جی بہت زیادہ شکریہ، سٹی ہاؤسنگ والے ساڈے مہر رمضان صاحب، بہت بہت زیادہ شکریہ جی۔ کیہڑا کیہڑا؟ میرا نمبر پیسے کیہڑے کیہڑے؟ کریو، جیہڑا کلپ بنایا نا۔ ہن ایہہ نہیں پتا کیہڑا۔ جانی۔ لکھی، لکھی، لکھی چلو۔ فخر تے ہور کیہڑا؟ حاجی عمر فاروق۔ دوسرا کیہڑا؟ حاجی مہر رمضان سٹی۔ ٹھیک اے۔ تے سیکنڈ پرائز 0306۔ آ جا، ارے اک منٹ یار، بھج گیا۔ فخر تے ساما دوواں دے۔ ہاں جی بائی جی، اج دے اس کبڈی کپ دا جیہڑا بیسٹ سٹاپر ہویا، کاشی سدھو کبڈی کلب دا، ہاؤس آف شیرے پنجاب کبڈی کلب دا، استاد غلام عباس بٹ ہوناں دی اکیڈمی دا کھڈاری فخر رندھاوا بائی جی، تاڑیاں مارو چاری، مجید رندھاوے دا شیر پت اے۔ آ جا بائی اوئے، فخر رندھاوا۔ حاجی عمر فاروق صاحب سٹی ہاؤسنگ والے۔ آہ دیکھو جی، ادھر ہی آ رہے۔ حاجی عمر فاروق صاحب سٹی ہاؤسنگ والے۔ حاجی عمر فاروق صاحب آؤ جی۔ بیسٹ سٹاپر اج دے اس کبڈی کپ دا، سر مجید رندھاوے دا شیر، فخر رندھاوا۔ فیض الحال کوئی۔ ٹھیک اے، ملا دے اتھوں۔ سامنے، سامنے، سامنے کراؤ۔ حاجی عمر فاروق صاحب، سٹی ہاؤسنگ والے، جناب حاجی عمر فاروق صاحب، حاجی بیسٹ سٹاپر فخر رندھاوا، کاشی سدھو دا شاگرد اے۔ کھچو جی تصویر۔ ہاں، کاشی سدھو کھچ میری فوٹو تے بٹوے چ لا دے۔ تاڑی مارو یار اک واری سارے، بہت تگڑے سٹاپ کیتے منڈے نے۔ کاشی سدھو ساڈا 295 گاف آباد والا۔ ٹھیک اے جی، آپاں ویڈیو وی کاشی بائی بنا کے چاڑھ دے۔ ہاں جی بائی جی، بیسٹ ریڈر کاشی سدھو دا شاگرد اے، اسامہ جٹ اے، گاف آباد والا۔ اسامہ جٹ آ جا پت، ہاؤس آف ٹائیگر کبڈی کلب دا کھڈاری۔ ہاں جی، مہر رمضان صاحب علی ہاؤسنگ والے۔ مہر رمضان صاحب آؤ گے، آؤ جی۔ مہر رمضان صاحب علی ہاؤسنگ والے، بائی جی بیسٹ ریڈر دا جیہڑا انعام دین گے۔ پر تاڑی مارو سارے کری، مہر رمضان صاحب۔ میری گل سنو جٹو تے راجپوتو، آپ میری گل سن رہے ہیں؟ کن کھول کے سنو۔ ساڈے ایہہ جیہڑے مہمان نیں خصوصی جیہڑے آئے آ، سیکنڈ پرائز یا بیسٹ پرائز دین لگے آ، ایہہ ساڈے ایس پورے کراؤڈ دے وچ مہر رمضان صاحب اک ہی آ۔ باقی ساری کوئی بندیشہ، کوئی رندھاوا، کوئی راجپوت، کوئی رانا، ایہناں دا صرف اک ہی مہر اے تے ایہناں نوں بھائی سلوٹ کردے آں اسیں کہ ایہہ میرے نال آئے خصوصی طور تے، تے سارے ایہناں واسطے نگاہ دیو۔ رانا ارشد صاحب، راجہ دین صاحب وی اک ہی آئے آ۔ راجہ دین صاحب بھٹھاں والے، ساڈے شہزادے بھائی۔ آہ دیکھو تہاڈے لاگے ہی آ۔ یار تاڑی مارو اک واری سارے، ٹکا کے ہون دیو تاڑی۔ مہر رمضان صاحب علی ہاؤسنگ والے۔ اوئے پراں جاؤ تسیں، پچھے نکلو۔ او نکلو۔ بیسٹ ریڈر 63 میتے والے کبڈی کپ دا۔ ہاں جی، بیسٹ ریڈر واسطے مہر رمضان صاحب علی ہاؤسنگ والے بائی جی، اوہناں ولوں بیسٹ دا جیہڑا انعام اے۔ رانا ارشد خان جی، سٹی ہاؤسنگ والے ہی اے۔ رانا ارشد صاحب، رانا ارشد صاحب، تہاڈے واسطے چیچے طور تے کہندے ہوندے نا، چنگے پھل وچوں آؤندی اے خوشبو چنگی، چنگے پھل وچوں آؤندی اے خوشبو چنگی، تاں چنگی دھرتی چوں ہوندی اے فصل چنگی۔ کدی اوہناں دے نہیں زوال آئے، جنہاں قوماں دی ہوندی اے نسل چنگی۔ ایہہ بائی جی گل نسلاں تے مکدی اے۔ جیویں کاشی سدھو بائی کہندے ہوندے نا، جھوٹ تاں سچ وکھو وکھ، جھوٹ تاں سچ وکھو وکھ، تاں شیشہ کچ وکھو وکھ، تاں جد وی سجن تکڑی پائیے، بندے کھچ وکھو وکھ۔ ایہہ بائی جی وکھو وکھ ہوندے آ۔ ہاں جی بائی جی، رنر اپ ٹیم اج دے اس کبڈی کپ دی اپ جیتو ٹیم اے۔ گرتے ہیں شہسوار ہی میدانِ جنگ میں، ایتھے باہاں دا بل ہے بولدا، ایہہ جنگ نہیں تلواراں دی۔ کیونکہ کھیڈنا شوق ہے متراں دا، کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ تے بائی جی ہاراں جتاں بنیاں ہوئیاں۔ چلو۔ مسقط والے، اوہناں دی کلب اج دی رنر اپ ٹیم اے۔ بھائی اذان والا، اک واری تہاڈیاں زوردار تاڑیاں دے وچ جیہڑی عابد والا جی آ جاؤ، اپنا چک سائیں دی کھوئی توں رانا قیوم صاحب، بھائی جی سیکنڈ۔ رانا یعقوب صاحب اے، چک سائیں دی کھوئی توں رانا یعقوب صاحب اے بھائی جی، جیہڑا سیکنڈ انعام دین گے۔ گلریز والا یار، تاڑیاں مارو اک واری سارے، ٹکا کے ہن دیو تاڑیاں۔ رانا یعقوب صاحب اے، چک سائیں دی کھوئی والے، رانا ارشد خان موٹھو آ گیا بھائی جی، سیکنڈ انعام دیندے ہوئے آ۔ یار تاڑیاں تاں مارو بھائی جی۔ رانا یعقوب صاحب، بہت بہت شکریہ۔ چک سائیں دی کھوئی والے ساڈے بھائی جی رانا ارشد خان ہوناں دے سدے تے پجے آ، بہت بہت زیادہ شکریہ۔ گلریز، اودھروں انعام وی تہاڈے واسطے۔ یار تاڑیاں مارو، تہانوں دسیا پیسے آپاں سٹیج توں لئی آؤندے آ، تاڑیاں تاں مارو۔ ہاں جی بھائی جی، اج دے ایہہ کبڈی کپ دی جیہڑی جیتو ٹیم اے، چیمپیئن دا ٹورنامنٹ اے، 295 غلف آباد اے۔ کاشی سندھو کوچ بھائی جی ساڈا بھائی، اک واری تاڑیاں مارو سارے، ٹکا کے تاڑی ہور دیو۔ رانا ارشد خان موٹھو والیا، رانا ارشد خان 63 میترے اک سلکھڑا سپوت اے۔ یار تاڑی مارو اک واری سارے۔ پہلا پرائز چیمپیئن دا ٹورنامنٹ اے۔ عرفان جی، جیہڑی افتخار بندیشہ، خیر بندیشہ۔ بھائی جی، جنی تگڑی ٹیم کھیڈی نا، اونی ہی زور نال تاڑی مارنی چاہیدی آ۔ تاڑیاں اتے ٹکا کے سارے۔ رانا یعقوب صاحب، رانا ارشد خان موٹھو والیا اور جناب ساڈے مہر رمضان صاحب سٹی ہاؤسنگ والے، حاجی عمر فاروق صاحب سٹی ہاؤسنگ والے، بہت بہت زیادہ شکریہ جی، تہاڈیاں محبتاں دا، تہاڈے ستکار دا، تہاڈی سیوا دا بہت بہت زیادہ شکریہ۔ رانا ارشد خان جی اور راجہ دین صاحب ساڈے باٹھاں والے، راجہ دین صاحب اور جناب مہر رمضان صاحب سٹی ہاؤسنگ والے اور جناب حاجی عمر فاروق صاحب سٹی ہاؤسنگ والے اور ساڈے چک سائیں دی کھوئی توں رانا یعقوب صاحب۔ یار تاڑیاں ہور اک واری سارے ٹکا کے۔ رانا ارشد صاحب، میں کریے جی بند ہن۔ بھائی اک نعرہ لاؤنا، اوہدا جواب دینا ساریاں نے، آپاں مائیک کر دینا بند۔